بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ اور تیری اوٹھ پناہ خدایا، ہور نہیں کچھ وی سجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ اور شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہندا، سب اپنے مسئلے میں حل کرنا چاہندا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں پیغمبراں دا رب اے، منگو جے تھوڑا اوہ دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ اور شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ کہ علی علی پکاردا جگ سارا، علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہیں ول آیا۔ جنہوں ول آیا اوہ ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا۔ تے نام رحمت دا، جام توحید دا اے، سوہنا حیدری کھڑکدا ٹل آیا۔ مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ اور میں بندہ کس جوگا مولا، میں بندہ کس جوگا مولا، کرم نیں سارے تیرے، ککھاں وانگ رل گئے ایتھے کئی جماعتی میرے۔ تے بن شرطے توں جنہوں چاہویں، جنا مرضی دیویں، سون دے وچ توں سکیاں رکھیں، اسو وچ بھیوویں۔ تے پاگل نیں اوہ جیہڑے دھوناں اچیاں کر کر پھردے۔ موت جدوں آ جاوے، پکے بیراں وانگر کردے۔ تے اک توں اک ودھ سورما اس دھرتی تے آیا، نہ کسے دی ہے نشانی، نہ کسے دا سایہ۔ تے نیویاں ہو کے نیویں پا کے پورے کرو دیہاڑے، مٹی دے وچ رل جانے نیں کی تگڑے کی ماڑے، مٹی دے وچ رل جانے نیں کی تگڑے کی ماڑے۔ اور انتہائی شکریہ ادا کراں گے، انتہائی شکریہ نال سلام پیش کراں گے چیک نمبر 202 گابے دے سارے پنڈ واسیاں دا، اور انتہائی شکریہ ادا کراں گے پوری انتظامیہ کمیٹی، جنہاں دی بھرپور محنت توں بعد، جنہاں دے لمے چوڑے خرچے کرن توں بعد اج چیک نمبر 202 دی دھرتی اتے رات سماں فلڈ لائٹ کبڈی ٹورنامنٹ زیر اہتمام سمندری کبڈی کمیٹی، اور انتہائی شکریہ ادا کراں گے گھمن برادران، جنہاں بھائیاں نے کبڈی نال کیتی محبت سانجھی، جنہاں بھائیاں نے کیتا کبڈی نال پیار سانجھا۔ اچیچا طور تے انتہائی شکریہ ادا کراں گے چیف آرگنائزر استاد محترم استاد سلیم سیمی جٹ، لیجنڈ کبڈی کھڈاری امجد گھمن جی، ماسٹر اسلم گھمن جی، اور نال نال اکرم گھمن جی، یاسر گھمن، آصف گھمن اور پوری گھمن برادری، بہت مہربانی۔ سو بہت بہت زیادہ شکریہ حافظ سمیع اللہ جی۔ سو ایہناں دی محبت نوں سلام آ، ایہناں دے پیار نوں سلام آ کہ کبڈی نال محبت تے کبڈی نال پیار اے۔ اور سونہہ لگے آپو اپنے ماپیاں دی، جیہڑا بندہ اپنے آپ نوں مندا نا کہ میں پنجابی آں، اک واری تاڑیاں مارو کبڈی والے سارے بھرا رل کے۔ کبڈی کراؤنی ویرے سوکھی نہیں ہیگی۔ کبڈی کراؤنی بہت اوکھی اے، بہت لمے چوڑے خرچے کرنے پیندے نیں ایہہ کبڈی کراؤن دے لئی۔ تاں ساڈا سلام آ ایہناں کمیٹیاں نوں، ایہہ جیہڑے ٹورنامنٹ آرگنائزر نیں، جس طرح کہ 202 والیاں نے اپنے پنڈ اج پنجابی کلچر پروموٹ کیتا، پنجابی مٹی نال پیار کیتا، پنجابی زبان نال پیار کیتا۔ اور ساڈی دعا اے کہ پروردگار ایہناں بھراواں نوں سلامت رکھے۔ کبڈی توں بہت گھر چلدے پئے نیں۔ مہر عثمان اشرف جی، دئی آ۔ ہاں، کبڈی نوں مالک سلامت رکھے، کبڈی توں نا بہت گھر چلدے پئے نیں۔ سب توں پہلاں میں اپنی گل بات کردا، میں کمنٹیٹر، اس توں بعد گل بات کردے آں آپاں ریفریاں دی، آفیشلاں دی، فیر کیمرہ مین نیں، فیر ڈی جے ساؤنڈ سسٹم آ، ٹرافیاں والے جیہڑے ٹرافیاں سیل کردے نیں۔ گل بات کراں تے گل بات بہت لمی چوڑی ہو جانی آ۔ کبڈی توں بہت لوکاں دے گھر چلدے نیں۔ کبڈی ساڈی ماں کھیڈ منی گئی اے۔ اور ساڈی دعا اے کہ پروردگار اس کبڈی نوں ہمیشہ سلامت رکھے، پروردگار ایہدی گڈی چڑھائی رکھے۔ اور چک نمبر 202 دی دھرتی، دعا اے کہ پروردگار اس دھرتی نوں سلامت رکھے کہ وفادار ہے مٹی پنجاب والی، وفادار ہے لہو پنجابیاں دا، یاری ایہناں دی جگ توں وکھری اے، پر ویر وی مننا پؤ پنجابیاں دا۔ حدوں باہریاں ایہناں وچ خوبیاں نیں، جتھے جاندے پہچان بنا لیندے، بھاویں پیٹ خاطر کتے جا بیٹھن، ٹور وکھرا روہ پنجابیاں دا، بھاویں پیٹ خاطر کتے جا بیٹھن، ٹور وکھرا روہ پنجابیاں دا۔ استاد سلیم سیمی جٹ جی، بہت مہربانی۔ نال نال ایس ٹائم چک نمبر 202 تے 203 دا بہت وڈا ناں ہویا جیہڑا ویٹ the kabaddi دی گل بات کریے۔ پاکستان دے وچ جتھے جتھے کبڈی گئی آ، 203 کھدروالے دا ناں اوتھے اوتھے لے کے گیا۔ استاد عمران بھولا گجر، اپنے سمیں the brand kabaddi کھڈاری، رانا مجاہد کبڈی کلب دا کیپٹن، ایس ٹائم گراؤنڈ دی رونق۔ اور نال نال رانا سپورٹس اڈا ظفر چوک، رانا منیب اللہ میرا بھائی، اور نال نال بھائی شاتی جٹ جی، چک نمبر 207۔ بہت مہربانی استاد زاہد جٹ جی، عدنان باٹھ جی، نال نال کہندے سی ساڈے ریفری جیہڑے استاد شکیل جی، ٹیکنیکل آفیشل بھائی زاہد جٹ، عدنان باٹھ، رانا منیب اللہ جی، بھائی شاتی جٹ جی اور قاسم کموچ جی اور مہر عثمان اشرف اور میرا بھائی عمیر مہر۔ اور اچیچا طور تے عمیر مہر واسطے اک شعر کہ زندگی تیرے ناں کیتی اے، زندگی تیرے ناں کیتی اے، چنگا لگا اے تاں کیتی اے۔ جان آکھ یا جانو آکھ، میں کد تینوں ناہ کیتی اے۔ تے آ جا پیار دی چھاویں بہہ جا، آ جا پیار دی چھاویں بہہ جا، میں زلفاں دی چھاں کیتی اے، زندگی تیرے ناں کیتی اے۔ مہر عثمان اشرف دی ٹیم نوں کہندے جوائن کیتا مہر مہر نے، بہت مہربانی، بہت زیادہ شکریہ۔ ٹھیک اے۔ ہاں، بھتیج وی اے۔ ہاں، مہر عثمان اشرف دا بھتیج وی اے۔ بہت ودھیا لوک نیں، مالک ایہناں نوں سلامت رکھے۔ ایہناں دے گھرے وی میں گیا، بڑی خدمت کیتی ایہناں بھراواں نے۔ تاں مہر عثمان اشرف جی، دل توں تہاڈا دھن واد، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اور ایہہ ساڈا بھرا جی نیمکو والا، کبڈی دے گراؤنڈاں نال پیار آ، محبت آ۔ تاں کداں دا لگدا پیا، چنگا لگدا پیا میچ؟ بڑا، I love you to. اور چھوٹے میچ واسطے ٹیماں ذرا گراؤنڈ چ آؤ۔ چک نمبر 207، ٹیم ذرا مہربانی کرنی گراؤنڈ چ آؤ جی بھائی۔ ہاں جی، آؤ جی، چھوٹیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ چھوٹیاں ٹیماں مہربانی کرنی گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ چھوٹیاں ٹیماں 484 رانا خاور کبڈی کلب اور البرکت سلیم کبڈی کلب 207۔ آ جاؤ بھائی، چھوٹیاں ٹیماں جلد توں جلد چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اور اسیں جناب ویلکم کراں گے جناب ست بسم اللہ ساڈا جناب سپر سٹار کبڈی کھڈاری، سینئر کبڈی کھڈاری استاد عمران بھولا گجر، جناب اک وڈا مل کبڈی دا اور جناب رانا مجاہد کبڈی کلب دے بگ پروموٹر، رانا مجاہد کبڈی کلب 203 دے بگ پروموٹر جناب میاں اکرام صاحب، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ، اور میاں حافظ قاسم صاحب، جناب اوہناں دا وی شکریہ، اور رانا منیب اللہ صاحب، رانا سپورٹس اڈا ظفر چوک، چوہدری طاہر گجر جناب، اور استاد عمران بھولا گجر، وڈا مل کبڈی دا، رانا مجاہد کبڈی کلب 203 دے جنے وی پروموٹر نیں، سارے پروموٹرز دا بہت بہت زیادہ شکریہ جیہڑے کبڈی نوں پروموٹ کردے آ جناب۔ Thank you جی۔ جی آؤ جی۔ کہنا نہ پوے۔ السلام علیکم۔ میاں عمران۔ جناب ساڈے اویس کالا گجر جی، تاں ساڈے شہادا گجر بگ سپانسر اج دے کبڈی کپ نال لائیو۔ اور حمزہ بھائی چک نمبر 203 آ کے سٹیج تے رابطہ کرے۔ حمزہ بھائی۔ پیسے دینے آ، باقی گل میری اے۔ آہو، باقی نام میں آپے کرا داں گا۔ آؤ جی استاد، ہاں جی، استاد محترم استاد عدنان بٹ، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے، اہلاً و سہلاً، مرحبا، جی آیاں نوں استاد عدنان بٹ جی، موسٹ ویلکم، ست بسم اللہ جی۔ جی، اور جناب اسیں شکریہ ادا کراں گے رانا مجاہد کبڈی کلب 203 دے بگ پروموٹر، جناب رانا مجاہد کبڈی کلب 203 دے بگ پروموٹر میاں اکرام صاحب، بہت شکریہ، اور میاں حافظ قاسم صاحب، بہت مہربانی، شکریہ۔ رانا منیب اللہ صاحب، رانا سپورٹس اڈا ظفر چوک، چوہدری طاہر گجر صاحب اور استاد عمران بھولا گجر، وڈا مل کبڈی دا، سپر سٹار کبڈی کھڈاری، اوہناں دے کلب دے جنے وی پروموٹر نیں، رانا مجاہد کبڈی کلب دے جنے وی پروموٹر نیں، سارے پروموٹر دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ لو جی، 484 رانا خاور کبڈی کلب۔ یار اک واری تاڑیاں مارنیاں آپاں ٹکا کے۔ اک واری یار سارے مڑے آ کے تاڑی مارو۔ ٹیم انٹر ہو رہی اے گراؤنڈ دے وچ۔ رانا مجاہد کبڈی کلب دے جیہڑے پروموٹر نیں، اوہناں دا بہت زیادہ شکریہ۔ جیہڑے گراؤنڈ دے وچ رانا منیب اللہ صاحب آئے نیں، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ اور یار تاڑیاں مارو اک واری ٹکا کے اس ٹیم واسطے۔ رانا خاور کبڈی کلب 484۔ پوری ٹیم دیاں یار اک واری تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ جتھے جتھے ٹیم جانی اے نا، ساریاں مڑیاں آسے تاڑی مارو اک واری۔ 484 رانا خاور کبڈی کلب جی، شکیل جی۔ اور تہانوں پتہ کہ جیہڑا بھرا میرے نال کھڑے آ، مہر عثمان اشرف، اونر ایڈمن سپورٹ نواں لاہور یوٹیوب چینل۔ بہت زبردست سیٹ اپ ایہناں بھراواں دا۔ جد میں ایہناں دے دفتر کل گیا تے بہت من خوش ہویا ویکھ کے کہ بھراواں نے ماشاءاللہ بہت زبردست سیٹ اپ لایا۔ اوتھے پنج کیمرے نیں اپنے، فیر اس توں بعد کلے کلے کیمرے نال ڈیوائس وکھری وکھری آ۔ ہر کیمرے تے لائیو ڈیلی ریگولر کتے نہ کتے میچ تے ہوندے نیں اور تھوڑے سمیں دے وچ بہت ترقی کیتی آ۔ ایہہ اوہ واحد چینل آ جیہڑا پاکستان the international channel ہویا، جیہنے باہرلے ملک جا کے، جیہنے بحرین جا کے لائیو میچ چلایا۔ اور انشاءاللہ پاکستان دے اور ساڈے پاکستانیاں واسطے، پنجابیاں واسطے بڑی خوشخبری والی گل اے کہ بہت جلد سپورٹ نواں لاہور جیہڑا کینیڈا کبڈی کپ ہوئے گا، آسٹریلیا ہوئے گا، نیوزی لینڈ ہوئے گا، یورپ ہوئے گا، انشاءاللہ سپورٹ نواں لاہور تے اور چڑھدے پنجاب انڈیا وچ وی جیہڑے میچ ہون گے، انشاءاللہ بہت جلد سپورٹ نویں لاہور تے اوہ وی میچ کہندے لائیو چلیا کرن گے۔ سپورٹ نواں لاہور، مالک ایہناں بھراواں نوں سلامت رکھے، ایہناں دی بہت محنت آ۔ اور ساڈے جیہڑے بگ سپانسر نیں، بگ پروموٹر نیں، چوہدری احمد گجر، سپورٹ نواں لاہور نال بہت زیادہ پیار اے، بہت زیادہ محبت آ۔ ہیلو، لو جی، ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ یار تاڑیاں مارو اک واری، ٹیم اس واسطے وی تاڑی مار دیو۔ اور میرا ویرا جناب بھالو جٹ، جناب سپر سٹار کبڈی کھڈاری، جناب ایہدے پروموٹر جناب طیب جٹ میرا ویرا، اور اسامہ جٹ، اور میاں عمران گوس فوڈ انسپکٹر ٹوبہ ٹیک سنگھ، ایہہ پروموٹر نیں بائی دے، ایہناں پروموٹراں دا بہت زیادہ شکریہ۔ لو جی، زینی جٹ جنے جپھے مارے، میاں عمران گوس صاحب فوڈ انسپکٹر، کبڈی پروموٹر۔ یار توڑی والی دھڑ دے نیانے نہ چڑھن، مہربانی یار۔ جناب ملک وارث صاحب، جناب اوہناں ولوں جناب 500 روپیہ بطور کمنٹیٹر، بطور اناؤنسر، کمنٹری باکس دے وچ ایہناں دیاں محبتاں دا، پیار دا بہت زیادہ شکریہ۔ ملک وارث صاحب، موسٹ welcome جی، ست بسم اللہ، تشریف لے کے آئے جناب ملک وارث صاحب، جناب اسیں ویلکم کراں گے، ست بسم اللہ جی۔ لو جی، دوویں ٹیماں کہندے کھیڈ میدان دی رونق نیں۔ کبڈی دی ہون لگی بلے بلے، کبڈی دی ہون لگی دھن دھن۔ استاد سلیم جی، ایہہ چھوٹا میچ شروع کریے، فیر وڈیاں ٹیماں نوں آواز ماریے آپاں۔ عمیر ملی میرا بھرا، حماد جٹ، شمریز رندھاوا جٹ اور نال نال بھائی شاتی جٹ جی۔ بھائی زاہد جٹ کتھے آ؟ زاہد بھائی جی رابطہ کرو ایدھر آ کے۔ اور ایہہ اپنا بندیشہ میرا بھائی 209 والا، ایس ٹائم حسن بندیشہ، ویلکم جی آیاں نوں جی، ست بسم اللہ حسن بندیشہ جی، دل دیاں ڈونگھیاں تھاواں توں، بلکہ ڈونگھیاں تھاواں توں۔ ہاں جی۔ چلو جی، جناب گراؤنڈ دے وچ جناب آصف سرویا، انٹرنیشنل میچ ریفری فضل حق گجر، پاکستان the number 1 official, اوہدا شندا شاگرد، جناب اسے دھرتی دی جمپل اے، اور جناب استاد عدنان بٹ، جناب موسٹ welcome, اور جناب استاد رانا شکیل صاحب، بھائی زاہد جٹ جی، جیہڑے ساڈے میڈیا جناب، ایہہ ساڈے جناب جنے وی آفیشلز اور بھائی زاہد جٹ جی، جیہڑے ساڈے سمندری کبڈی کمیٹی دے میڈیا ایڈوائزر جناب، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ ایہناں دا وی بہت کردار اے سمندری کبڈی کمیٹی دے نال، جیہڑے جناب ایڈاں بنا کے دیندے آ۔ جناب میڈیا ایڈوائزر سمندری کبڈی کمیٹی، جناب بھائی زاہد جٹ جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ چلو جی، ہن میچ آپاں چھوٹا سٹارٹ کر دئیے۔ میچ آپاں جلد توں جلد بھائی جی چھوٹا سٹارٹ کرنا وا اور کرسیاں ذرا کلیئر کرنیاں، کرسیاں تے کوئی وی ایکسٹرا بندہ نہ بیٹھے، ایہہ مہربانی کرنی آ۔ اور جناب اسیں شکریہ ادا کراں گے ساڈے اج دے چیف آرگنائزر، اس کبڈی میلے دے نال جنہاں دیاں محبتاں، جناب ساڈے سابقہ سپر سٹار کبڈی کھڈاری جناب استاد سلیم سیمی جٹ صاحب، جنہاں دیاں محبتاں، اور چوہدری امجد گھمن صاحب، ماسٹر اسلم گھمن صاحب، منور گھمن صاحب، اکرم گھمن صاحب، یاسر گھمن صاحب، آصف گھمن صاحب اور گھمن بردرز، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ اور جناب عمیر منور گھمن صاحب، حافظ سمیع اللہ گھمن، جناب گھمن برادران، ایہناں دا بہت زیادہ شکریہ، thank you جی۔ عمیر ملی، کی مسئلہ بندا پیا بھرا؟ ملی، کبڈی کیوں نئیں شروع ہو رہی؟ استاد سلیم جی، کبڈی شروع کریے آپاں، مہربانی کرو ہن یار، ٹائم کافی ہو گیا، فیر وڈے میچ وی کراؤنے نیں آپاں۔ کبڈی ساری شروع کریے۔ تاں پہلا انعام جیہڑا اچیچا طور تے ساڈے واسطے آیا جناب ملک وارث صاحب ولوں، سپیشل طور تے میرے واسطے انعام آیا، محبت آئی، مان آیا، سو thanks ملک صاحب، جیوندے وسدے رہو۔ استاد سلیم جی، کبڈی شروع کر دئیے آپاں ہن، وسل مار دیو۔ اور رانا مجاہد کبڈی کلب دے پروموٹر جناب، چیک نمبر 203، رانا مجاہد کبڈی کلب دے پروموٹر جناب میاں کرام جی اور میاں حافظ قاسم جی، بہت مہربانی۔ اور نال نال رانا منیب اللہ، اڈا ظفر چوک، تاں مظہر ڈوگر میرا بائی، سمندری کبڈی کمیٹی دا ممبران۔ اور سمندری کمیٹی دی گل بات میں کرن لگا سی۔ سمندری کمیٹی دے بہت ودھیا کم کیتے نیں، بہت ودھیا سوچ رکھی آ۔ فیر جیہڑی سوچ رکھی سی نا، فیر اللہ پاک نے سوچ پوری کیتی آ۔ کمیٹی دے جنے وی رول سیگے، ایہناں نے اصول بنا کے چلے سیگے، جیہڑی لسٹ لے کے چلے سی، اور پروردگار نے بہت کرم کیتا اور کم پورے کیتے نیں سمندری کمیٹی نے۔ جیہڑی مین چیز کیتی نا، ساریاں نوں دساں، سارے بھراواں نوں، ساریاں دے کن میرے ول کرو، اپنے سارے جیہڑے بھرا نیں، کن اک واری میرے ول کرو۔ جیہڑا پہلا کم کیتا، جیہڑا کہندے انگلینڈ، کینیڈا، جتھے کبڈی دی کریم اکٹھی ہوندی اے، تیل بام گریس نہیں بند ہویا، سمندری کمیٹی نے تیل بام گریس بند کر کے وکھایا۔ فیر دوسرا وڈا کم کیتا کہ ٹائم دی قدر کیتی اے۔ آ پہلی ریڈ۔ ہاں جی، پہلی ریڈ تے آ گیا۔ چل بئی چھوٹا میچ بھائی، جونیئر منڈے اور دوناں سائیڈاں تے انشاءاللہ پوری ہڑفس ہونی اے۔ ایدھر دے بنے دیکھاں گے پہلی ریڈ، آر دیکھاں گے ٹرائی کیتی اے، ودھ کے آ صدقے گٹا کیچ کیتا، چڑھائی کرتی اے پوری۔ آر دیکھاں گے دنان باٹ دی وسل، 30 سیکنڈاں دا سماں ٹک ٹک کر کے بیتے گا، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ اگلی ریڈ تے چل بئی کبڈی پاؤن واسطے منڈا راجپوتاں دا، چل بئی۔ لو جی، رانا مجاہد کبڈی کلب 203۔ رانا مجاہد کبڈی کلب 203۔ بھائی جی، جیہڑی وڈی فلیکس لگی نا جناب سامنے، اوہدی بیک سائیڈ تے پہنچو سارے منڈے 203 دے۔ رانا مجاہد کبڈی کلب 203 دے سارے منڈے، جیہڑے سامنے وڈی فلیکس لگی نا، آ فلیکس دے بیک سائیڈ تے پہنچو، مہربانی کرنی اے، بہت شکریہ جی۔ اور وڈے میچ واسطے چیک نمبر 203 بامقابلہ چیک نمبر 469 ابرہہ لکھن کبڈی کلب۔ ذرا مہربانی کرنی آ، وڈے میچ واسطے ٹیماں ذرا گراؤنڈ چ آ جاؤ۔ ہاں جی، آ جاؤ بھائی جی، وڈیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے، دیکھاں گے ببر شیر سامنے چار جاپھی، چوہاں دے وچوں ایہہ او لگ گیا کنی توں، او کنی والے جاپھی نے ٹرائی کیتی اے، دیکھاں گے کی بنے گا۔ 30 سیکنڈاں دا سماں ٹک ٹک کر کے بیتے گا اور دیکھاں گے دنان باٹ دی وسل دا انتظار کہ پوائنٹ کس گبھرو دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ اگلی ریڈ تے دھرتی ماں نوں ٹیکیا متھا۔ چل بئی آ گیا منڈا میدان دے وچ، دیکھاں گے۔ کہندا تیرے حال حوالے چنگے لگدے نیں، بئی دل نوں تیرے چالے چنگے لگدے نیں۔ تے منیا گھر دا گہنا سارے ہوندے نیں، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ او دیکھاں گے منڈے نے لا تا تگڑا سٹاپ اور پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ پوائنٹ ہو گیا ایس سمیں حماد دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ بالکل تیار بر تیار، کرائے گا بلے بلے۔ کہ سجنا جے توں ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے۔ لوکاں نے تے گل ای کیتی، توں فیر کھول خلاصے دتے۔ لوکاں نے تے گل ای کیتی، توں فیر کھول خلاصے دتے۔ کبڈی پاؤن واسطے پنڈ 484 دی دھرتی، رانیاں دا پت، راجپوت برادری دا فخر، رانا خاور۔ ماریا ٹچ اور پوائنٹ ہویا جی رانے خاور دے کھاتے نمبر دا وادھا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی، دھرتی ماں نوں ٹیکیا متھا۔ کبڈی تے آئے گا منڈا، چل پئی ماری پٹ تے تھاپی۔ دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں۔ اور اس توں بعد وڈیاں ٹیماں بئی گراؤنڈ دے وچ آ جاؤ، اتلے میچ دیاں وڈیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ایدھر دیکھاں گے کی بنے گا۔ آؤ صدقے، دیکھاں گے، چڑھائی کرتی ہے جاپھی نے پوری اور 30 سیکنڈ دا سماں بیتدا ہویا، پوائنٹ ہو گیا ایس سمیں جاپھی دے کھاتے، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ اور پھبیا سجیا ہویا کبڈی میلہ، ارشد گھمن میموریل کبڈی ٹورنامنٹ، اور اج جناب ٹھاٹھاں ماردا ہویا اکٹھ، پوری سمندری کبڈی کمیٹی دیاں محبتاں اس ایونٹ دے نال، اس کپ دے نال۔ آؤ دیکھاں گے آصف سروہے دی وسل، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے جی شکیل جی۔ پوائنٹ اک واری فیر کہندے ریڈ لائن دے کھاتے۔ ایدھروں فیر کبڈی پاؤن واسطے چھولے چھولے پب دھردا پیا، دھرتی ماں اتے ٹیکدا پیا متھا۔ کیہڑا کرائے گا بلے بلے؟ فیر 2 نمبر تے ماریا ٹچ۔ اور قدیر کموہ تے فاروق ساہی، جیہڑی وڈی فلیکس لگی آ، قدیر کموہ تے فاروق ساہی، جا کے رابطہ کرو۔ اور ساڈے مہمانِ معظم شہری کنگ جی بنن گے سٹیج دی رونق۔ ساڈے اج دے کبڈی کپ دے پردھان پروہنے جناب شہری کنگ جی، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ۔ رائل کنگ والے جناب ساڈے ایس ٹائم مہمانِ خصوصی۔ ہاں جی جناب، اودھر ساڈے پروہنے آ رہے جناب تشریف لے کے۔ جناب اسیں شکریہ ادا کراں گے، جناب چوہدری شہری کنگ، رائل کنگ بیکری والے جناب تشریف لے کے آ رہے آ۔ ہاں جی، رائل کنگ بیکری کھدرانوالہ، پردھان ساڈے تشریف لے کے آ رہے آ۔ ایہناں پردھاناں دا بہت زیادہ شکریہ۔ اج دے ساڈے چیف گیسٹ، اج دے ساڈے پہلے پروہنے، مکھ مہمان جناب چوہدری شہری کنگ تشریف لے کے آ رہے آ، رائل کنگ بیکری کھدرانوالہ۔ جناب رفتہ رفتہ میرے سٹیج دی بندے پئے نیں رونق۔ جناب ویلکم، ست بسم اللہ جی۔ اور جناب میرا ویرا جناب صابر ایئر فورس، جناب 208 کبڈی کوچ، صوفی سخاوت کبڈی کلب، جناب ویلکم، ست بسم اللہ۔ اور نال نال جناب اسیں شکریہ ادا کراں گے جناب، thank you. اودھر جناب آ گئے ساڈے پردھان، پہلے ساڈے چیف گیسٹ جناب، ویلکم، ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں جناب، جی آیاں نوں، چوہدری شہری کنگ صاحب، رائل کنگ بیکری کھدرانوالہ جناب، thank you جی۔ جی بڑی مہربانی، شکریہ جناب، اسیں شکریہ ادا کراں گے جناب، ویلکم، ست بسم اللہ۔ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے جناب تشریف لے کے آ گئے آ جناب، محبتاں دا شکریہ۔ ہاں جی، ایدھرلے بنے آپاں کبڈی نال جڑدے آں۔ آؤ دیکھاں گے آصف سروہے دی وسل، پوائنٹ ہو گیا ایس سمیں کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دا۔ آ گیا ایدھرلے بنے ریڈ دے اپر منڈا، چل ببر شیرا، پکے رنگ دا منڈا، لش لش کردا پنڈا۔ آر بھائی پوری تکنیک دے نال کبڈی پا رہیا منڈا۔ دیکھاں گے اودھرلے بنے، اور ٹرائی کر لئی ہے منڈے نے، دیکھاں گے کی بنے گا۔ آر دیکھاں گے ٹرائیاں پوریاں چلدیاں ہوئیاں کہ اتے تھلے ہو گئے تاں وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہی کھڑو جیہڑا وچ جاندے بھارا، بھارا۔ تے عدنان باٹھ کہندا پیا نمبر ریڈ لائن دے کھاتے، نمبر اک واری فیر کہندے، آؤ صدقے، صدقے، پوائنٹ اک واری فیر کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری، کیہڑا کرائے گا بلے بلے؟ رات سماں، 202 دی دھرتی، گھمن برادری نے کہندے کرا چھڈی اپنے پنڈ وڈی بلے بلے۔ آ دیکھ کھلاریاں باز مگر باہواں، ماریا پریس اور پوائنٹ کہندے دھاوی دے کھاتے نمبر دا وادھا۔ پوائنٹ اک واری فیر چک نمبر 484، رانا اتحاد کبڈی کلب، رانے خاور دی ٹیم دے حصے نمبر دا فیر وادھا۔ دوئے پاسے منڈا فیر اک واری میدان دے وچ، کراؤندا پیا بلے بلے۔ ہاں جی، ایدھر دیکھاں گے، آؤ فیر ٹرائی کیتی ہے اور دیکھاں گے 30 سیکنڈ دا سماں بیتدا ہویا، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ اگلی کبڈی کون پائے گا؟ کبڈی پاؤن واسطے منڈا راجپوتاں دا رانا خاور راجپوت۔ چل وی راجپوتا، راجپوتاں دی وی توتی بولدی اے کبڈی دے وچ۔ کتے رانا علی شاہ دیاں گلاں ہوندیاں۔ جناب دھن دھن والا ماحول اور جناب بلے بلے والا بائی ماحول بنیا اج 202 گابے دی دھرتی۔ یار بندے باقی دے سائیڈ تے ہو جاؤ۔ او بھا جی، آہ بندے سائیڈ تے کرو، باقی اگے ایہناں نوں پرلی سائیڈ تے کر دیو، مہربانی یار۔ بھائی زاہد جی، مہربانی کرنی، ایہناں نوں ذرا پرلی سائیڈ تھوڑا ڈی چ کر دیو بندیاں نوں، مہربانی جی۔ بڑی مہربانی، شکریہ۔ جناب چوہدری شہری کنگ، رائل کنگ بیکری کھدرانوالہ، جناب ساڈی سٹیج تے بیٹھے آ۔ جناب ویلکم، ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں، جی آیاں نوں۔ اوہناں دے نال اوہناں دے جنے وی سجن بیلی متر آئے آ، اوہناں نوں وی ویلکم، ست بسم اللہ جی۔ ایدھر دیکھاں گے، ایہہ آؤٹ ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دا جی شکیل جی۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تیار، میدان چمکاؤندا پیا منڈا، سوچ سوچ کے دھردا پیا قدم، صدقے صدقے نکلیا باہر اک واری فیر جٹ پت حماد نے کیتی آ ٹرائی۔ استاد سلیم سیمی دا پٹھا پر پوائنٹ کہندے آؤ ریڈر دے کھاتے، نمبر دا وادھا، نمبر اک واری فیر کبڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا فیر اک واری میدان دے وچ کرائے گا۔ بلے بلے، چوہاں تے کیتا حملہ، کیتا اٹیک، اک توں اک ہے ترنٹ۔ آہ دیکھ فیر ٹھل پائی آ، آہ دیکھ لک ٹٹ جو چری دا ٹانڈا، مروڑے نہ توں دے ویریا، لک ٹٹ جو چری دا ٹانڈا۔ ولیٹ گیا، گچھو کر گیا، کرا گیا بلے بلے۔ آؤ صدقے۔ ایہنوں کہندے آ کبڈی، ایہنوں کہندے انکھ منکھ والی کبڈی۔ اور پوائنٹ ہویا جی 484، رانا اتحاد کبڈی کلب دے حصے، نمبر دا وادھا۔ آ جاؤ یار، وڈیاں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ آ جاؤ، مہربانی کرنی آ، وڈیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ استاد عمران بھولا گجر جی، رانا مجاہد کبڈی کلب ریڈی کر کے گراؤنڈ دے وچ لے کے آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی اے۔ ایدھرلے بنے آ گیا ریڈ تے منڈا، چل وی دیکھاں گے اودھرلے بنے ٹیکنیکل طریقے نال۔ جناب چوہدری آصف سروہی دی وسل، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے آ گیا ایدھرلے بنے فیر میدان دے وچ۔ چل ببر شیرا، پا دے کبڈی۔ دیکھاں گے موہرے چار جاپھی اے، چوہاں دے وچوں کیہڑا کرے گا ٹرائیاں۔ اے آؤ صدقے، آ کنی والے جاپھی نے ٹرائی کیتی اے ودھ کے، پر دیکھاں گے پوائنٹ، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ اگلی کبڈی کون پائے گا؟ کبڈی پاؤن واسطے منڈا ہندیاں دے اپر بالکل ریڈی اے۔ چل وی، آ گیا ایدھرلے بنے میدان دے وچ۔ چل ببر شیرا، پا دے ذرا کبڈی۔ موہرے دیکھاں گے چار جاپھی کھڑے اے، کدی سجے کدی کھبے۔ اے آ صدقے، اودھرلے بنے حماد نے ٹرائی کیتی اے ودھ کے۔ دیکھاں گے کی بنے گا۔ حماد دیاں ٹرائیاں، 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 ٹرائیاں۔ اے او ہاں جی، ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ اور جناب ساڈے اور پہلے ہاف دی کھیڈ مکمل، ٹیماں دا سکور کی اے؟ اور ساڈے پہلے میچ دے مہمانِ معزز، مہمانِ خصوصی گراؤنڈ چ اپڑدے پئے آ جناب چوہدری شہری کنگ جی، رائل کنگ بیکری والے، موسٹ welcome, بخیر راغلے، ست بسم اللہ۔ چوہدری شہری کنگ میرے بھائی نیں، welcome جی آیاں نوں، ست بسم اللہ۔ چوہدری شہری کنگ، رائل کنگ بیکری۔ جی لو جی، پوائنٹ سن لو۔ البرکت سلیم کبڈی کلب 207 دے پوائنٹ نیں 8 اور 484 دے پوائنٹ نیں 16۔ اک واری تاڑیاں مار دیو۔ وڈیاں ٹیماں یار گراؤنڈ چ آ جاؤ۔ وڈیاں ٹیماں بائی یار، ڈبے لاگے نہیں کھلونا۔ ہیلو، اوہ ڈبے دا منہ سدھا کر دیو، پچھلی سائیڈ نوں کیتا اے۔ اچھا۔ لو جی، بہت مہربانی، شکریہ جناب، thank you. جناب چوہدری عمیر منور گھمن صاحب ساڈے بھائی، جناب اوہناں ولوں جناب 1000 روپیہ کمنٹری باکس دے وچ محبتاں پیار پریتاں سانجھیاں ہوئیاں۔ اور ملک وارث صاحب، تہاڈیاں محبتاں دا بہت زیادہ شکریہ۔ اوہناں ولوں وی ساڈے واسطے جناب محبت سانجھی ہوئی جناب، thank you. Commentary box دے وچ جناب 500 روپیہ محبت دا پیار دا بہت زیادہ شکریہ جناب جی، thank you جی۔ کبڈی پاؤن واسطے چل وی آ گیا منڈا میدان دے وچ۔ چل ببر شیرا، دیکھاں گے سامنے چار جاپھی اے، چوہاں دے وچوں کیہڑا کرے گا ٹرائیاں۔ دیکھاں گے 30 سیکنڈاں دا ویلا ٹک ٹک کر کے بیتے گا۔ اے آؤ صدقے، آؤ چڑھائی کرتی اے منڈے نے۔ دیکھاں گے کی بنے گا۔ بلے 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 ہو گئی آ۔ اور 30 سیکنڈاں دا سماں بیتے گا میدان دے وچ۔ اور آصف سروہی دی وسل کے پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ دے اپر فیر منڈا۔ چل ببر شیرا، پا دے کبڈی، ڈولے تے سکھاں دی دویتڑی۔ دیکھاں گے، اے او ٹرائی کیتی اے، لیکن پوائنٹ ہو گیا فیر کبڈر دے کھاتے، بڑی مہربانی، شکریہ۔ جناب ساڈی سٹیج تے ساڈے پردھان بیٹھے آ جناب چودھری شہری کنگ صاحب، رائل کنگ بیکری کھدرانوالہ۔ جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ جناب شہری کنگ صاحب، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا بہت شکریہ۔ جناب رائل کنگ بیکری کھدرانوالہ، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ جناب تشریف لے کے آئے نیں، ایہناں دی محبت دا بہت شکریہ جی۔ ایدھرلے بنے آ گیا ریڈ تے منڈا، چل پئی۔ ہاں جی، ایدھرلے بنے دیکھاں گے جی۔ دسو جی ٹیکنیکل طریقے نال عدنان باٹھ جی، پوائنٹ ہو گیا جی ریڈر دا جی، شکیل جی۔ اور ساڈا پاکستان دا بہت ودھیا سٹار، چڑھدی کلا دا، چیچہ وطنی دا، ایس ٹائم ٹاپ the, جیہنوں جافی کہندے آ پاکستان دا، خطرناک جافی کہندے آ، چڑھدی کلا دا، اج دے سمیں دا، اج دے دور دا بہاولی جٹ، علی جٹ دا وڈا ویرا، گراؤنڈ آمد، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ بہاولی جٹ میرا بھائی، ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ جی جناب، ساڈا سپر سٹار کبڈی کھڈاری جناب بہاولی جٹ، جناب ویلکم جناب، ست بسم اللہ، 202 گابے دی دھرتی، ویلکم۔ آ جاؤ یار، وڈیاں ٹیماں آ جاؤ، وڈیاں ٹیماں۔ استاد عمران بھولا گجر جی، برہان لکھن جی، آ جاؤ، مہربانی کرنی اے۔ آ جاؤ بھرا جی، آ جاؤ ٹیم لے کے، جلد توں جلد چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ایدھرلے بنے دیکھاں گے، ٹرائیاں چلدیاں ہوئیاں، وجدیاں ہوئیاں کھچاں، 30 سیکنڈاں دا سماں آر ٹک ٹک کر کے بیتدا ہویا۔ دیکھاں گے عدنان باٹھ دی وسل کہ پوائنٹ کس گبھرو دے کھاتے جائے گا۔ پوائنٹ ہو گیا جافی دے کھاتے جی۔ پوائنٹ اک واری فیر جاف لیندے کھاتے۔ ایدھر سپورٹ نواں لاہور یوٹیوب چینل، عمیر مہر، مہر عثمان اشرف، نال نال فور you news Qasim کمبوہ۔ چلدا پیا میچ پوری ورلڈ اتے لائیو، لائیو ہوندی پئی گل بات اج دے کبڈی کپ دی۔ آ دیکھ ٹچ فیر ماریا، متھ کے ہویا موہرے۔ ٹرائی کیتی آ پھاٹک لاؤن دی، پر پوائنٹ کہندے او ریڈر دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ ایدھر بہاولی جٹ، شمریز رندھاوا جٹ تے ایدھر حسن بندیشہ پبا پار ہو کے لیندے پئے ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ ماریا فیر پریس، سیانا سمجھدار کھڈاری آ۔ اے صدقے رانا خاور، پوائنٹ اک واری فیر 484 والے شیر دے کھاتے، نمبر دا وادھا۔ پوائنٹ اک واری فیر کہندے جاف ریڈر دے کھاتے۔ دوئے پاسے پیندی کبڈی، اک واری فیر منڈا میدان دے وچ بالکل تیار بر تیار، کرائے گا بلے بلے۔ ساڈے کم نیں چپ کراؤنا، جو ہلا بہت مچاؤندے نیں، خار کھاندے نیں اندروں اندری، منہ تے جھوٹا پیار جتاؤندے نیں۔ جنہاں نے ماڑے ٹائم کدی حال نہیں پچھیا، جے چنگا ٹائم آیا، دیکھ اوہی جپھیاں پاؤندے نیں۔ جنہاں نے ماڑے ٹائم کدی حال نہیں پچھیا، جے چنگا ٹائم آیا، بہاولی جٹا، دیکھ اوہی جپھیاں پاؤندے نیں۔ ایدھرلے پاسے فیر ریڈ آ، دیکھ فیر صدقے، صدقے، صدقے۔ آ یار چھوٹی پنیری آ، تاڑیاں اک واری مارو کبڈی واسطے۔ آ کراؤندا پیا منڈا بلے بلے، ہک نہ ہک۔ میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ عدنان باٹھ دا فیصلہ کہ پوائنٹ اک واری فیر جی جاف لیندے کھاتے، نمبر دا فیر وادھا۔ دوئے پاسے پیندی کبڈی۔ ہاں جی، چل بئی یارا، بندے اگوں سائیڈ تے کر دیو ایہناں نوں، ڈی چ کرو یا سائیڈ تے کرو۔ اگے کاہتوں آئے اے جی؟ اگے کاہتوں آئے؟ مہربانی نال ذرا سائیڈ تے کرو۔ ہاں جی، چل بئی آ گیا رانا خاور آ گیا اے۔ اور میرا ویرا جناب ایہہ صابر بھائی ایئر فورس 208، جناب صوفی سخاوت کبڈی کلب، اس کلب دے پروموٹر جناب، ایہناں پروموٹراں دا بہت شکریہ۔ جناب شہزاد کلار صاحب، ڈاکٹر بابر کلار صاحب اور فوجی عاطف بھلر صاحب اور جناب ثقلین وکی میرا ویرا جناب، ایہناں دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you. اور خاور حسین صاحب آف یو کے جناب، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ پروفیسر خاور حسین صاحب آف یو کے جناب، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ صوفی سخاوت کبڈی کلب 208 دے بگ پروموٹر اور ثقلین وکی میرا ویر، اوہ وی کبڈی نوں انجوائے کر رہیا پورا۔ ایدھر دیکھاں گے کی بنے گا، بلے بلے ہوؤگی پوری، دیکھاں گے۔ آؤ چک لیا، آؤ چک لیا بھار منڈے نے بھار۔ آؤ صدقے، دیکھاں گے کی بنے گا۔ بلے بلے، 30 سیکنڈاں دا سماں بیت گیا۔ آصف سروہے دی وسل کہ نمبر جافی دے کھاتے جی، شکیل جی۔ پوائنٹ اک واری فیر جی جاف لیندے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری کہ پٹھاں دے نال پٹھ نیں کھیندے، نالے ڈولیاں نوں جدوں ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے۔ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے۔ ایدھروں پاؤندا منڈا فیر کبڈی میدان دے اندر۔ پنڈ آ جی 484 رانا اتحاد کبڈی کلب۔ ٹچ ماریا اور انرجی ضائع کیتیوں بغیر کیتا نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ جی چل وی آ گیا، آ گیا رانا خاور، آ گیا راجپوت 484 ولوں۔ اور دیکھاں گے سامنے، اور ٹرائی کیتی اے، اور ٹرائی کیتی اے جاپھی نے، دیکھاں گے کی بنے گا۔ اور ٹیکنیکل طریقے نال گڈ ججمنٹ جناب استاد ران باٹھ جی ٹیکنیکل طریقے نال دس رہے آ کہ ایہہ نکر کھچی اے۔ بہت شکریہ۔ اور ریفری دا جیہڑا وی فیصلہ ہونا، اوہی فیصلہ آپاں مننا۔ ہاں جی، چل وی آ گیا ایدھرلے بنے ریڈ تے۔ آ جاؤ یار، آ جاؤ، مہربانی کرنی، وڈیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، وڈیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، مہربانی کرنی آ، وڈیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی، وڈیاں ٹیماں آ جاؤ، وڈیاں ٹیماں، وڈیاں ٹیماں بھائی، آ جاؤ چھیتی بھرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ جی، آ گیا ایدھرلے بنے ریڈ دے اپر منڈا۔ چل ببر شیرا، پا دے کبڈی، سوہنیاں پنیاں سوہنے پٹ، لش لش کردا پنڈا، اور پیراں چ کرنٹ، پنڈے چ کبڈی بھری ہوئی آ۔ آہ لگ گیا حماد، آ صدقے، آ صدقے حماد جٹ، آ جٹ لگ گیا۔ پنڈ 207۔ استاد سلیم سیمی جی دیکھنا، دیکھنا، منڈے نے دھن دھن کراتی، بلے بلے کراتی اے اور پوائنٹ ہو گیا ایس سمیں حماد جٹ دے کھاتے۔ اودھر میرا ویرا بھاولی جٹ، سپر سٹار کبڈی کھڈاری، چیچہ وطنی دی دھرتی۔ جناب پوری چس لے رہیا اے جناب شمریز رندھاوا میرا ویرا اور حسن بندیشہ میرا ویرا، جنے وی کبڈی دے سپر ڈوپر سٹار کھڈاری اج پہنچے اے، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ جناب چودھری شاتی جٹ اور شادا گجر، بگ پروموٹر، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ اور جناب اسیں شکریہ ادا کراں گے جناب ساڈے چیف آرگنائزر جناب استاد محترم جناب استاد سلیم سیمی جٹ صاحب، سمندری کبڈی کمیٹی پوری جناب، جنہاں دیاں محبتاں، جنہاں دا پیار، اور جناب گھمن برادران جناب چودھری امجد گھمن صاحب، ماسٹر اسلم گھمن صاحب، منور گھمن صاحب، اکرم گھمن صاحب، یاسر گھمن صاحب اور آصف گھمن صاحب اور گھمن بردرز، عمیر منور گھمن صاحب، حافظ سمیع اللہ گھمن، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ اسٹیج تے چودھری شہری کنگ صاحب، کبڈی دی چس آ رہی اے تے وڈا میچ ہونا اے۔ جیہڑے وڈے میچ ہونے نا، چنگیاڑے ای پینے آ۔ ہاں جی جناب، شکریہ چودھری شہری کنگ صاحب، رائل کنگ بیکری کھدرانوالہ۔ جناب اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے، ایہناں دا بہت زیادہ شکریہ جی۔ شکیل جی۔ ہاں جی۔ جی۔ چلو جی، آ جاؤ یار، وڈیاں ٹیماں بھائی، گراؤنڈ چ آ جاؤ، وڈیاں ٹیماں۔ یار، وڈیاں ٹیماں کاہتوں نہیں آ رہیاں؟ گراؤنڈ دے وچ آ جاؤ۔ 469 برہان لکھن کبڈی کلب۔ لو جی، تاڑیاں مارو اک واری۔ وڈا سیٹ آ گیا گراؤنڈ دے وچ۔ رانا منیب اللہ، اڈا ظفر چونک، رانا مجاہد کبڈی کلب، چک نمبر 203۔ استاد بھولے دے ببر شیر کھڈاری، گراؤنڈ دی رونق، ایس ٹائم تگڑا سیٹ میدان دے وچ۔ جی، لو جی، ٹیم رانا مجاہد کبڈی کلب 203، جناب پروموٹر میاں اکرام صاحب، میاں حافظ قاسم صاحب، رانا منیب اللہ صاحب، رانا سپورٹس، اڈا ظفر چونک، چودھری طاہر گجر۔ جناب، آ گیا اوہناں دا سیٹ تگڑا۔ یار، اک واری تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ جیہڑا جیہڑا بندہ گھروں کبڈی دیکھن آیا نا، اک واری امانی کرانی کبڈی دے ناں دیاں تاڑیاں مارنیاں تسیں۔ مارو تاڑیاں اک واری ٹکا کے۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ ہاں جی، سب توں اگے حمزہ سرور بوری ببر شیر۔ آ صدقے، آ صدقے یار، تاڑیاں مارو اک واری سارے منڈیاں دیاں۔ 203 رانا مجاہد کبڈی کلب۔ آ صدقے فاروق قصائی وی میدان دے وچ، قدیر کمبوہ وی آ گیا اے۔ اور سب توں پچھے سینئر کبڈی کھڈاری استاد عمران بھولا گجر، رانا مجاہد کبڈی کلب 203۔ اور اس کلب دے پروموٹر میاں اکرام صاحب، میاں حافظ قاسم صاحب، رانا منیب اللہ صاحب، رانا سپورٹس اڈا ظفر چونک، چودھری طاہر گجر اور رانا مجاہد کبڈی کلب 203 میدان دے وچ جی۔ فرحان گھمن اور لو جی، پوائنٹ سن لو۔ البرکت سلیم کبڈی کلب دے پوائنٹ 207 دے 24 اور 484 دے پوائنٹ نیں، رانا خاور کبڈی کلب دے پوائنٹ نیں 28۔ اوکے جی، ون کر گیا جی۔ دوسری ٹیم کتھے آ؟ استاد بھولے دی ٹیم تے کہندے گراؤنڈ چ آ گئی اے، چک نمبر 203، رانا مجاہد کبڈی کلب۔ جی۔ سو تگڑا سیٹ، میدان دی رونق۔ جی، بڑی مہربانی، شکریہ۔ اور جناب، چند دیر توں بعد جناب ساڈے پروہنے انشاءاللہ ہور وی تشریف لے کے آ رہے آ۔ اج دے ساڈے چیچے پردھان چوہدری عارف محمود گل صاحب، MPA، PP 104، رہنما پاکستان مسلم لیگ نون، نواز گروپ سمندری، انشاءاللہ تشریف لے کے آؤن گے۔ اوہناں دے نال اوہناں دے وڈے بھائی، اوہناں دے بردر جناب چوہدری خالد محمود گل صاحب، رہنما NA 98، اوہ وی تشریف لے کے آؤن گے۔ جناب شکریہ ادا کراں گے چوہدری میاں پرویز صاحب، اوہ وی تشریف لے کے آؤن گے۔ راجہ وقاص فاروق صاحب UK والے، جناب بڑی مہربانی، شکریہ۔ راجہ خالد فاروق صاحب فرام UK، میاں عامر صاحب، اوہ وی تشریف لے کے آؤن گے۔ اور بابا عبدالرشید عرف شہیدی صاحب، افضل الیکٹرانکس کھدرانوالہ، اوہ وی تشریف لے کے آؤن گے۔ اور میاں طیب صاحب، 786 کریانہ سٹور، بسم اللہ سٹور والے، اوہ وی تشریف لے کے آؤن گے جناب، thank you. اور ساڈی سٹیج تے بیٹھے آ جناب چوہدری شہری کنگ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ جناب رائل کنگ بیکری کھدرانوالہ، چوہدری شہری کنگ صاحب، تہاڈے واسطے صرف اکو ہی ہے کہ ہر ویلے بس رب رب کریدا۔ چوہدری شہری کنگ صاحب، ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا نہ کدی مندا جریدا، تے پارس کدی کھادا نہیں وساہ ویری the, تے سجناں دا صبح شام پانی بھریدا۔ پارس کدی کھادا نہیں وساہ ویری the, تے سجناں دا صبح شام پانی بھریدا۔ جناب چوہدری شہری کنگ صاحب، اوہناں دے نال اوہناں دی جنی وی سنگت آئی ہے، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ ویلکم جناب، ست بسم اللہ۔ چونا لا دیو جی کمیٹی۔ ہاں جی، چونا لا دیو، مہربانی کرنی ہے۔ جتھوں جتھوں مٹیا نا، چونا لا دیو، مہربانی۔ جناب شکریہ چوہدری شہری کنگ صاحب، محبتاں دا، پیار پریتاں دا شکریہ جی۔ اور ایہہ چڑھدی کلا the brand kabaddi کھڈاری، پنڈ 207، چاچے دلاور ملہی دا سانھ پت اور شاہ زیب زیبی دا چھوٹا ویرا۔ ایس ٹائم عمیر ملہی میرا بائی، چڑھدی کلا the brand kabaddi کھڈاری۔ کہ یاراں نال یاریاں کمائیاں نال جانیاں، یاراں نال یاریاں کمائیاں نال جانیاں، سچے دلوں جیہڑیاں نیں لائیاں نال جانیاں۔ نال جانے زندگی دے جیہڑے بلے لٹے، پیار تے محبتاں ودھائیاں نال جانیاں۔ یاراں نال یاریاں کمائیاں نال جانیاں۔ ایہہ عمیر ملہی میرا بائی، پنڈ 207، چاچے دلاور ملہی دا سانھ پت اور شاہ زیب زیبی دا بائی عمیر ملہی، زندہ باد، زندہ باد۔ ہیلو، آؤ جی، ٹیم گراؤنڈ دے وچ آ جاؤ، ٹیم گراؤنڈ دے وچ آ جاؤ۔ یار ڈبے لاگو بھائی سائیڈ تے ذرا، ایہہ ڈبے لاگو نا اگوں بندے ذرا سائیڈ تے، مہربانی یار، آواز نہیں ڈکنی، اگوں ذرا سائیڈ تے ہونا، ڈبے لاگو، مہربانی۔ اور ادھرلے کسے وی ڈبے لاگے نہیں ہونا، مہربانی، ڈبیاں دے اگے نہیں ہونا، برائے مہربانی ذرا غور کرنی ہے۔ اوکے جی، لو جی، امپائر اور کوچاں توں اک اک کوچ، باقی کوئی وی ایکسٹرا بندہ گراؤنڈ دے وچ نہیں ہونا چاہیدا۔ دسو بھائی۔ ٹیٹو برانڈ۔ نہیں یار، رہن دے یار۔ جی، رہن دے، رہن دے۔ آ جاؤ یار، گراؤنڈ دے وچ آ جاؤ، 469۔ فرحان گھمن صاحب، بہت مہربانی، شکریہ جناب۔ اوکے جی بھرا جی، اوکے، اوکے جی۔ آ جاؤ یار، مہربانی کرنی آ۔ آ جاؤ ذرا، 469 دی ٹیم آ جاؤ۔ 469 دی برہان لکھن کبڈی کلب آ جاؤ بھائی، پوری کلب گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ ذرا چھیتی، مہربانی۔ اور جناب شکریہ جناب، جنہاں دیاں محبتاں اج دے اس کبڈی میلے نال، جناب چوہدری عاطف تتلا صاحب، ایڈووکیٹ ہائی کورٹ، جناب کاشف تتلا صاحب، ناصر تتلا صاحب اور حبیب باجوہ صاحب، ایڈووکیٹ ہائی کورٹ، اور مدثر باجوہ، چوہدری نبیل باجوہ ایڈووکیٹ، جناب انہاں دا بہت زیادہ شکریہ، محبتاں دا، پیار پریتاں دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you. اور اج دے اس کبڈی میلے نال ڈھیراں محبتاں، ڈھیراں پیار پریتاں سانجھیاں۔ آ جاؤ یار بھائی جی، 469 دی ٹیم کاہتوں نہیں آ رہی گراؤنڈ دے وچ؟ بھائی برہان لکھن جی، آ جاؤ، ٹیم لے کے گراؤنڈ چ آ جاؤ۔ بھائی برہان لکھن جی، آ جاؤ بھا جی، آ جاؤ۔ لو جی، او آ گیا، آؤ آ گیا جی، آؤ آ گیا جی، برانڈ کبڈی کلب، برہان لکھن کبڈی کلب، 469 سمندری۔ آ صدقے ہیڈ کوچ سیف جٹ اور کوچ برہان لکھن، اوہدے شیر آ رہے میدان دے وچ۔ یار اک واری تاڑیاں مارو، جتھوں جتھوں ٹیم جانی آ، ساریاں منڈیاں واسطے ٹکا کے تاڑیاں۔ تاڑی یار مار دیو ٹکا کے اک واری۔ مارو تاڑیاں۔ آ صدقے برہان لکھن کبڈی کلب، کلب آ گیا گراؤنڈ دے وچ۔ ٹاپر کبڈی کھڈاری، اک توں اک چنگا ریڈر، اک توں اک چنگا جاپھی۔ اور اج جھوٹے بھڑنے آ، اج پہاڑاں چ پہاڑ ٹکراؤنے آ۔ اودھر میرا ویر جناب چوہدری اسد گل، اج دے اس پورے میلے دا پردھان جناب، چیف آرگنائزر جناب اسد گل جی، بہت مہربانی، شکریہ جناب، thank you. محبتاں دا، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ جی۔ اور ایہہ دوویں ٹیماں کہندے کھیڈ میدان دی رونق نیں۔ استاد بھولے ورگے لملے ہیرے، لالے قدیر کمبوہ ورگے، رضا قصائی ورگے، ایدھر کہندے کہ رانے باسط ورگے لملے ہیرے، رانے واصف ورگے لملے ہیرے، ایس ٹائم وسیم خوشی گجر، لالا عمر کمبوہ، شیرِ پنجاب لالے عبیداللہ کمبوہ دا چہیتا، تگڑا سیٹ فاروق قصائی ورگے اور رضا قصائی ببر شیر۔ چیک نمبر 203، رانا مجاہد کبڈی کلب دی توپ کہندے آ۔ ایس ٹائم مہان جاپھیاں دے وچ اک وڈا ناں، سمندری کمیٹی the top the جاپھی۔ تاں مہربانی کرو، ریفری صاحب اگے ریکویسٹ اے کہ وسل ماریے، آپاں کبڈی شروع کریے۔ ایدھر کاشی جٹ وی بن گیا گراؤنڈ دی رونق۔ زندہ باد۔ اور عبداللہ گروسر والا، گروسر والا عبداللہ، ایہدا بائی اج مان سمان وی ہونا۔ ہاں جی، جناب کرن گے مہر منور گھمن صاحب، جناب 10,000 نال مان سنمان کرن گے اس ببر شیر دا۔ جناب، اج پورے بائی اڑفا سوڑی پٹاکے پینے آ اور چنگیاڑے نکلنے کبڈی والے۔ ہن لگنا پتہ کہ کنے کنے ڈنڈ مارے تاں کنے کنے بیٹھکاں، تے کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹاں تے اج مہر پہلا پاؤگا، تے کیہڑا ہے جو کڈھو اج سانھاں نوں وی گھوریاں، تے ودھیا کھڈاری دا خطاب کیہدی جھولی پینا اے۔ آساں اج ہونیاں نیں کس دیاں پوریاں، اج کس دیاں آساں پوریاں ہونیاں، اج کون جائے گا جت کے؟ پنڈ 202 اور پوری ساڈی سمندری کبڈی کمیٹی، جنہاں دا پیار، جنہاں دیاں محبتاں، جنہاں دا جناب پورا تعاون بائی، خصوصی محبت والا تعاون جیہڑا جناب پوری اس مینجمنٹ کمیٹی دے نال، اس پنڈ دے نال پورا پیار۔ اور پہلا سیمی فائنل ہون لگا سٹارٹ جی۔ لو جی، گل سن لو غور نال بھرا سارے ہن۔ آہ جنہاں نے لین ملی آ نا، ایہہ لین پچھے بندے ہٹنے تے فیر کبڈی شروع ہونی آ، ادروائز کبڈی نہیں شروع ہون لگی۔ اوہ لین ساری چٹی چوندیاں والی لین جیہڑی بھرا لگی آ نا، مہربانی کرنی آ، اوہ پچھے پچھے جو۔ اور جیہڑا پہلا ہاف ہوئے گا، 30 نمبر ہون گے، فیر ہاف ہوئے گا۔ کبڈی ہوئے گی 60 نمبراں دی، پورے 60 نمبراں دی کبڈی ہوئے گی۔ کوچ اعلان سن لو، 60 نمبراں دی کبڈی ہونی آ۔ پہلا ہاف 30 نمبر توں بعد ہوئے گا۔ اور مہربانی کرو یار، لین ساڈی چھڈ دیو، فیر کبڈی شروع ہونی ساڈی۔ لین ساڈی کلیئر کر دیو، مہربانی کرو۔ جتھے جتھے بیٹھے نا بائی، اتھوں ہلنا نہیں اپنی جگہ توں۔ جتھے بیٹھے ہی نا تسی ہن، اس توں اگے نہیں آؤنا، اتھے بیٹھے رہنا، ٹھیک ہو گیا؟ فیر ماحول ٹھیک رہنا۔ اس کر کے جناب اگے آؤن دی کوشش نہیں کرنی۔ جتھے بیٹھے نا، اتھے بیٹھے رہنا۔ 30 پوائنٹاں تے ہاف ہونا اور 60 پوائنٹاں تے بائی جناب اینڈ۔ لو جی، کوچ صاحب گل سن لو، کوچ صاحب ہن غور نال، پلیئر we گل سن لو، سارے کن میرے ول کر کے۔ پانی تسی پی سکدے او، ایہہ کمیٹی نے تہانوں دتی اے چھوٹ۔ گرمی بہت آ، پانی تسی پی سکدے او۔ جیہڑے پلیئر نے پانی اپنے تے سٹیا نا، تے اگر کمیٹی نے دیکھ لیا یا کسے بندے نے دیکھ لیا تے مخالف ٹیم نوں فوراً 3 پوائنٹ جانے جے۔ اعلان فیک نہیں، ایہہ کم ہونا جے۔ فیر اعلان غور نال سن لو میرے بھرا۔ پانی پی سکدے او، تہانوں چھوٹ اے کمیٹی ولوں، گرمی بہت آ۔ اور پانی پی سکدے او، اگر پانی کسے پلیئر نے اپنے تے سٹیا، تہانوں پتہ سمندری کمیٹی دے رول کداں دے نیں۔ فیر سونہہ نیا نہیں لینا، فیر ڈائریکٹ پوائنٹ ہی دینے آ، ایہہ نوٹ کر لو۔ اور فوجی خضر صاحب جتھے وی آنے، ذرا مہربانی کرو، سٹیج تے رابطہ کرو آ کے۔ ہاں جی، چلو جی استاد جی، میچ شروع کرا دئیے ہن۔ میچ آپاں شروع کرا دئیے۔ اور بائی اڑفا سونی پوری جناب، دوناں سائیڈاں تے چار چار جاپھی آ صدقے رانا مجاہد کبڈی کلب۔ جناب، اس کلب the promoter جناب میاں اکرام صاحب اور جناب دوسرا جیہڑا پروموٹر ہے جناب میاں حافظ قاسم صاحب اور رانا منیب اللہ سدا بہار پروموٹر۔ رانا منیب اللہ جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ اڈا ظفر چونک رانا سپورٹس والے جناب، thank you. Chaudhry طاہر گجر صاحب وی پروموٹر نیں، رانا مجاہد کبڈی کلب 203 اور سینئر کبڈی کھڈاری جناب استاد عمران بھولا گجر، جناب ٹاپر کبڈی کھڈاری۔ جناب ادھر برہان لکھن میرا ویرا، ہیڈ کوچ سیف جٹ۔ دوناں سائیڈاں تے چار چار ویرے کھڑ جانے آ اور ہنے بائی تگڑا میچ شروع ہو جانا، جیہنوں کہندے نا کہ جھوٹے بھڑنے آ بائی۔ اڑفا سونی پوری، اک اک پوائنٹ تے بائی جنگ ہونی اے۔ اک اک پوائنٹ تے پوری اڑفس ہونی اے۔ چلو جی، جیہڑی وی گل بات کلیئر کر کے نا میچ ہن شروع کرائیے۔ لو جی، جیہڑا جیہڑا بندہ گھروں کبڈی دیکھن آیا نا، اک واری دوواں ٹیماں واسطے ٹکا کے تاڑیاں مارو۔ کبڈی دے ناں دیاں تاڑیاں مارو، تاڑیاں اک واری ٹکا کے جی۔ لو جی، پہلی ریڈ پے گئی یار، اک واری پہلی ریڈ تے ٹکا کے تاڑیاں۔ قدیر کمبوہ۔ اودھرلے بنے ٹیکنیکل طریقے نال ریفری صاحب دی وسل، پوائنٹ ہو گیا قدیر کمبوہ دے کھاتے۔ پہلا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا کمبوہاں دا، منڈے دا نام عمر کمبوہ، شیرے پنجاب لالے عبیداللہ کمبوہ دا شاگرد۔ چل وی کمبوہا پا دے کبڈی، کہندا لے وی جاپھیو تگڑے ہو جو۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جو۔ آیا پت کمبوہاں دا، آیا پت کمبوہاں دا۔ پوائنٹ ہو گیا عمر کمبوہ دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ بالکل تیار بر تیار۔ چل پئی فاروق قصائی، نکر نوں ٹنگدا۔ کبڈی، کبڈی، کبڈی لبھدا میں بلا تیز ہوا دا نی۔ تیری چنی نال لے جاؤں گا، میرے پچھے پچھے بھجیں گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ آ صدقے، جھوٹا ای کھہ گئے او، کلیاں ویکھ کے دو دو پے گئے او۔ پوائنٹ کہندے فاروق قصائی نے جوڑیا اپنی ہک دے اتے۔ نمبر ہو گیا جی رانا مجاہد کبڈی کلب، چیک نمبر 203، استاد بھولے گجر دی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے راجپوت پت، ایس ٹائم استاد برہان لکھن ہونی پورا مان کردے آ۔ ہیڈ کوچ سیف جٹ دا شیر، پنڈ 469، ماریا پریس۔ رضا قصائی، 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 قصائی تے راجپوت۔ آ صدقے، صدقے، صدقے۔ پوائنٹ کہندے ایس ٹائم راجپوت دے کھاتے۔ گھمن برادر، گھمن برادرز دا بہت بہت زیادہ شکریہ، جنہاں نے کہندے اج دے اس کبڈی کپ دا پربندھ کیتا، جنہاں نے اج دا کبڈی کپ دتا ترتیب۔ چیک نمبر 202 دی دھرتی اتے۔ چونا، چونا، چونا بچاؤ یار۔ اور اسد گل میرا بھائی، متراں دا متر، سو یاراں دا یار، اسے دھرتی دا سلاگ سپوت اسد گل میرا بھائی، سو بہت زیادہ شکریہ۔ لالا قدیر کمبوہ۔ ہاں جی، چل وی آ گیا لالا قدیر کمبوہ آ گیا۔ چل وی کمبوہا، آ گیا منڈا کمبوہاں دا۔ اودھر دیکھاں گے چار جاپھی، کاشی جٹ وی کھڑا، خوشی گجر وی کھڑا۔ ایہہ اوہ لگ گیا خوشی، برہان لکھن دا وفادار شاگرد۔ دیکھاں گے کی بنے گا۔ ٹاپ the جاپھی آ، ٹاپ the جاپھی، ٹاپ دے جاپھیاں چ ناں بولدا منڈے دا۔ پر پوائنٹ ہو گیا قدیر کمبوہ دے کھاتے۔ منڈا پوائنٹ the کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی کبڈی تے منڈا آئے گا عبداللہ گرو سریا۔ جناب شکریہ، جناب چودھری عمیر منور گھمن صاحب، اوہناں ولوں اس منڈے دا 10,000 نال مان سنمان کیتا جائے گا۔ جناب، ایہہ عبداللہ ریڈ پاؤن واسطے منڈا تیار بر تیار، اور جیہڑی وی گل بات کلیئر کر لو، مہربانی کرنی اے۔ اور پانی کھلا پینا وا، پانی لاؤنا نہیں، ایہہ نوٹ کر لو۔ پانی اپنے اتے نہیں سٹنا، پانی پیو جنا مرضی۔ چلو جی، چلو، مہربانی کرنی آ، جیہڑی وی گل بات کلیئر کر کے نا جناب آپاں کبڈی، کبڈی، کبڈی سٹارٹ کرنی اے۔ کبڈی رکنی نہیں چاہیدی، کبڈی کیری آن۔ ہاں جی، جی بڑی مہربانی، شکریہ چودھری شہری کنگ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ جناب، thank you. محبتاں دا، پیار دا بہت زیادہ شکریہ۔ قیمتی ٹائم چوں ٹائم کڈھ کے تشریف لے کے آئے رائل کنگ بیکری کھدر والا جناب، بڑی مہربانی، شکریہ چودھری شہری کنگ جی، تہاڈی محبت دا، تہاڈے پیار دا بہت زیادہ شکریہ جناب۔ اور عمیر منور گھمن صاحب ولوں 1000 روپیہ کمنٹری باکس وچ محبتاں دا شکریہ۔ ملک وارث صاحب، تہاڈے پیار دا وی بہت زیادہ شکریہ کہ ساڈے نال محبت سانجھی کیتی اے جناب، thank you. Chaudhry شہری کنگ جی، تہاڈا وی شکریہ۔ سٹیج تے بیٹھا جناب ساڈا بھائی جناب چیچا پردھان بنیا اے جناب، رائل کنگ بیکری کھدر والا۔ چلو جی، کبڈی کراؤ جی شروع، کبڈی کیری آن۔ ہاں جی، چل وی کبڈی پاؤن واسطے منڈا عبداللہ، چل وی عبداللہ پا دے کبڈی۔ آ گیا منڈا عبداللہ میدان دے وچ۔ دیکھاں گے، موہرے چار جاپھی لگے اے، رضا قصائی وی کھڑا، بھولا گجر وی کھڑا۔ دیکھاں گے کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں، کدی سجے کدی کھبے، کھبے۔ او دیکھاں گے اودھرلے بنے ٹرائی کر لئی آ۔ او شیلا، شیلا، آ صدقے شیلا، ٹرائیاں کردا پیا شیلا۔ او، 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 صدقے۔ سرا ات اینڈ کرائی جا رہے منڈے، پوائنٹ عبداللہ دا۔ پوائنٹ کہندے جی دلے گرو سریے دے کھاتے، نمبر دا وادھا۔ ماسٹر اسلم گھمن جی اور نال نال جی منور گھمن جی، اور نال نال انیس گھمن جی، بہت مہربانی، بہت بہت ذرا شکریہ۔ پیندی کبڈی فیر اک واری، فاروق قصائی نکر نوں ٹنگدا، خوشی گجر نوں گھوردا، زاہد پالے نوں ویردا، کاشی جٹ تے آ کیتی آ فیر ٹرائی۔ اوہ پوائنٹ کہندے ایس ٹائم فاروق قصائی نے جوڑے اپنی ہک دے اتے۔ استاد سلیم سیمی جٹ نے کہندے آؤ کرا چھڈی او وڈی بلے بلے۔ ایس ٹائم کہندے 202 دی دھرتی اتے ماواں دے چن تاریاں دی لو۔ لالے عمر کمو دا فیر بولیا دھاوا تے پوائنٹ کہندے لالے عمر کمو دے کھاتے۔ استاد شکیل دا فیصلہ کہ نمبر اک واری فیر لالے عمر کمو دے کھاتے۔ ماسٹر اسلم گھمن جی، انیس گھمن جی، منور گھمن، اکرم گھمن، یاسر گھمن، آصف گھمن، گھمن برادر، بہت مہربانی، بہت بہت ذرا شکریہ۔ آ گیا فیر لالے اکرم کمو دا چہیتا، پنڈ 45 اڈا، صدقے کدی سجے کدی کھبے، لالا قدیر کمو۔ دو، دو، دو چھڈو، ایہہ سوہرے آ پیکا نہیں، کلے کلے آ پورے ٹبر دا ٹھیکا نہیں۔ پوائنٹ اک واری فیر کہندے لالے قدیر کمو نے جوڑیا اپنی ہک دے اتے۔ ہاں جی، اور ریفری صاحب دا جیہڑا وی اشارہ، اوہدے مطابق ہی ساڈے میچ ریفری نے دا جیہڑا وی اشارہ ہونا، اوہی مننا آپاں۔ ہاں جی، چل وی آ گیا ادھرلے بنے منڈا راجپوتاں دا۔ چل وی راجپوتا، پا دے کبڈی۔ چودھری شہری کنگ جی دیکھنا، رائل کنگ بیکری کھدر والا، ساڈی سٹیج تے ساڈا پردھان، ساڈا بائی جناب چس لے رہیا کبڈی دی۔ ادھرلے بنے دیکھاں گے منڈا راجپوتاں دا۔ آ صدقے، آؤ ماریا چیلے نوں ٹچ۔ پوائنٹ ہو گیا ایس سمیں برہان لکھن کبڈی کلب دے کھاتے۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا ہے۔ ہاں جی جناب، ہاں جی، ادھرلے بنے آ گیا فاروق قصائی آ گیا۔ چل وی فاروق، ادھر خوشی گجر کھڑا۔ ہاں جی، ٹیکنیکل طریقے نال پچھوں لائن کراس کر لئی آ۔ پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ اسد گل جی بھا جی رابطہ کریو ایتھے۔ ملک وارث صاحب تہانوں سد رہے آ۔ بھائی اسد گل جی، ایتھے رابطہ کریو۔ بھائی اسد گل جی، ساڈے لاگے رابطہ کریو۔ ملک وارث صاحب تہانوں سد رہے آ۔ ہاں جی، چل وی آ گیا ادھرلے بنے عبداللہ۔ چل وی عبداللہ، پا دے کبڈی۔ عبداللہ آ گیا میدان دے وچ۔ چل وی عبداللہ، مورھے دیکھاں گے چار جاپھی کھڑے آ۔ رضا قصائی وی کھڑا، رانا منیب اللہ جی دیکھنا، دیکھنا، دیکھنا۔ رضا قصائی، رضا قصائی، آؤ صدقے قصائیا، بلے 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 ہو گئی آ، اور دھن دھن ہو گئی یار، تاڑیاں مارو، ایڈا تگڑا سٹاپ لاتا منڈے نے۔ ہاں جی، عبداللہ گھمن بائی جیہڑا معیار گھمن دا کزن ہے بائی۔ ہاں جی، دھوڑاں پٹ رہیا منڈا، بلے بلے کرا رہیا۔ 10,000 نال مان سنمان ہونا اج۔ ہاں جی، آ گیا قدیر کمبوہ آ گیا۔ چل وی قدیر کمبوہ، اور دیکھاں گے ادھرلے بنے کاشی جٹ۔ آ صدقے جٹا، پر پوائنٹ ہو گیا قدیر کمبوہ دے کھاتے۔ ودھیا ماریا پریس اور نمبر ہویا جی لالے قدیر کمبوہ دے کھاتے۔ دوئے پاسے لالا عمر کمبوہ۔ لو بھئی جاپھیو تگڑے ہو جاؤ، آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ، آیا پت کمبوہاں دا۔ لالا عمر کمبوہ، پیراں دا شولا، 2 نمبر توں جوڑا کیری کرن دی کیتی ہے ٹرائی چیلے نے، پر پوائنٹ کہندے طارق ڈوگر دے نکے ویر دے کھاتے۔ لالے عمر کمبوہ نے کیتا نمبر دا وادھا۔ فاروق قصائی چھولے چھولے پب دھردا ہویا، دھرتی ماں اتے ٹیکیا متھا، کیہڑا کرائے گا بلے بلے؟ مورھے ابرہان لکھن دیاں چار کھڑ گئیاں توپاں، وسیم، خوشی گجر، کاشی جٹ۔ آ وسیم، خوشی گجر، آ ٹوپر جاپھی کہندے آ، اج دے دور the brand کہندے آ۔ پنڈ 139، ابرہان لکھن دا وفادار شاگرد ایہہ خوشی، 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 او کرا گیا بلے بلے۔ یار تاڑیاں مارو سارے بھرا رل کے اک واری خوشی دیاں۔ ہاں جی، پوائنٹ ہو گیا خوشی گجر دا۔ او صدقے، دھن دھن والا ماحول، بلے بلے والا ماحول۔ آ گیا ادھرلے بنے منڈا راجپوتاں دا۔ اور جناب پورے چار جاپھی کھڑے، پوری سمندری ساڈی کبڈی کمیٹی، جنہاں دا پورا پیار اس کپ دے نال، اس پنڈ دے نال، اج دے سیون they نال، جناب پوری ساڈی سمندری کبڈی کمیٹی جنہاں دا پورا پیار۔ آؤ دیکھاں گے ادھرلے بنے رضا قصائی، آ صدقے منڈا قصائیاں دا۔ رضا قصائی، ٹاپر جاپھی، مارو تاڑیاں قصائی دیاں۔ آ صدقے قصائیا، پوائنٹ ہو گیا رانا مجاہد کبڈی کلب 203 دا، پوائنٹ ہو گیا رانی منیب اللہ دی ٹیم the, point ہو گیا عمران بھولے گجر دی ٹیم دا۔ جناب چودھری میاں پرویز صاحب، آ جاؤ بھا جی، سٹیج تے آ جاؤ۔ جناب چودھری میاں پرویز صاحب، مہربانی کرنی آ، آ جاؤ بھا جی، سٹیج تے آ جاؤ۔ قدیر کمبوہ، قدیر کمبوہ لگ گیا کاشی جٹ، کاشی جٹ دا قدیر کمبوہ، قدیر کمبوہ، کاشی جٹ، جٹ دا کمبوہ، کمبوہ دا جٹ۔ آ صدقے، آ صدقے، او جاندا ای منڈا کمبوہاں دا۔ پوائنٹ ہو گیا قدیر کمبوہ دے کھاتے۔ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ لائٹاں بند ہو گئیاں، الیکٹریشن رابطہ کرو جی۔ الیکٹریشن، لائٹاں بند ہو گئیاں، مہربانی ذرا کلیئر کرو ایہناں نوں۔ اور عتیق کمبوہ، عتیق مہر تے مدثر بھرا جی، صابر بھرا کہندا کہ سٹیج دے پچھے آ کے رابطہ کرو۔ اور سپورٹ نواں لاہور یوٹیوب چینل چلدا پیا میچ لائیو پوری ورلڈ اتے، اور 4U news HD kabaddi YouTube channel دے ذریعے پوری ورلڈ اتے اج دے کبڈی کپ دی ہوندی پئی بلے بلے کہ رنگاں دی مجبوری رہ گئی، رنگاں دی مجبوری رہ گئی، تاں تصویر ادھوری رہ گئی۔ اونج تے کیتیاں بڑیاں گلاں، پر فیر وی گل ضروری رہ گئی۔ تے اینا نیڑے نیڑے ہو کے خبرے کاہدی دوری رہ گئی۔ بھاویں ساڈا کچھ نہیں بچیا، اوہدی گل تے پوری رہ گئی۔ رنگاں دی مجبوری رہ گئی، تاں تصویر ادھوری رہ گئی۔ دوئے پاسے آ 10,000 نال کہندے ہونا اچیچا مان سمان دلہ گروسر والا میدان دے وچ۔ ہاں جی، چل وی آ گیا عبداللہ گروسر والا۔ ہاں جی، چل وی عبداللہ گروسریا آ گیا منڈا میدان دے وچ۔ دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں۔ آؤ لگ گیا چھیلا، آ صدقے چھیلا، ہائے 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 ہائے۔ عبداللہ گروسریا، دوجے بنے چھیلا لگ گیا۔ آ صدقے 203 رانا مجاہد کبڈی کلب، 30 سیکنڈاں دا ویلا ٹک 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 کر کے بیت گیا۔ استاد رانے شکیل دی وسل، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا قصائیاں دا، فاروق قصائی، کاسی پنڈوری دی دھرتی۔ چل وی آ گیا منڈا قصائیاں دا، چل وی فاروق قصائی، سب دا سجن، سب دا بھائی۔ اور موہرے چار جاپھی کھڑے اے، خوشی گجر کھڑا، کاشی جٹ کھڑا، پالا کھڑا، فیصل کھڑا۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ بلے بلے ہوؤگی پوری، 30 سیکنڈاں دا سماں۔ پر اودھرلے بنے آؤ ٹیکنیکل طریقے نال، پیار نال، پیار نال، پیار نال، کوئی گل نہیں۔ حمزادے کنگ بھائی جی سٹیج the back side تے آؤ۔ اور اتریاں ٹیماں وی ریڈی ہو جاؤ، اتریاں ٹیماں۔ جناب میاں عامر صاحب تشریف لے کے آ رہے، اوہناں دے نال جناب بابا عبدالرشید عرف شہیدی صاحب، افضل الیکٹرانکس کھدرانوالہ، اور میاں طیب صاحب 786 کریانہ سٹور کھدرانوالہ جناب تشریف لے کے آ رہے۔ Thank you جی۔ آ گیا قدیر کمبوہ، چل وی کمبوہا، چل چل۔ دیکھاں گے موہرے چار نیں، چوہاں دے وچوں کیہڑا کرے گا ٹرائی۔ ایہہ آؤ صدقے جی۔ ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، جاپھی دا، سوری، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ تاڑیاں یار کاشی جٹ دیاں، آ صدقے جٹا، پوائنٹ ہو گیا کاشی جٹ دے کھاتے۔ اودھر ساڈے پروہنے آ رہے آ جناب میاں طیب صاحب، 786 کریانہ سٹور والے جناب، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ اور جناب میرا ویرا جناب سردار مظہر ڈوگر، اک لمے سمیں توں کبڈی دے نال، کبڈی کھڈاری، کبڈی دے ودھا لئی، کبڈی دی بہتری لئی جناب سمندری کبڈی کمیٹی نال پوریاں سنگتاں، سردار مظہر ڈوگر، پنڈ 143 ڈوگراں۔ ایدھرلے بنے دیکھاں گے، ایدھر راجپوت تے دوجے بنے چھیلا، پر پوائنٹ ہو گیا ایس ویلے راجپوت دے کھاتے۔ جی، آ گیا ایدھرلے بنے فاروق قصائی آ گیا۔ چل وی قصائیا، کاسی پنڈوری دی دھرتی، سامنے پالا کھڑا، کاشی جٹ کھڑا، فیصل کھڑا، خوشی گجر کھڑا۔ کیہڑا جاپھی؟ آؤ، آؤ، آؤ صدقے، آؤ صدقے، تاڑی، تاڑی، او تاڑی ٹکا کے مار دیو۔ آؤ صدقے، او خوشی۔ ایہنوں کہندے آ برہان لکھن دی محنت۔ پوائنٹ جی وسیم خوشی گجر دا۔ استاد نال وفاداری کردا تے مالک نے بہت زیادہ عزت بخشی اے ایس ویر نوں۔ وسیم خوشی گجر نے کیتا نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ ساڈے مہمانِ معظم چند ای لمحات بعد بن گئے گراؤنڈ دی رونق۔ ایدھر لالا عمر کمبوہ، چکیا، چکیا قصائی نے، آ تولیا ای بھار۔ تاڑیاں مارو اک واری یار۔ پوائنٹ کہندے رانے مجاہد کبڈی کلب، استاد عمران بھولے گجر دے کھاتے نمبر دا وادھا۔ جناب ساڈے مہمانِ معظم، مہمانِ خصوصی بن گئے گراؤنڈ دی رونق۔ ہاں جی، جناب تشریف لے کے آؤن گے چند دیر توں بعد ساڈی سٹیج تے۔ جناب محبتاں دا شکریہ۔ آ گیا ایدھرلے بنے قدیر کمبوہ آ گیا۔ چل وی کمبوہا، موہرے دیکھاں گے چار جاپھی کھڑے آ۔ آر دیکھاں گے، آؤ، آؤ صدقے، سرا ات، اینڈ کرائی جا رہے منڈے۔ بلے بلے کرائی جا رہے آ۔ جناب اودھر تشریف لے کے آ رہے آ میاں عامر صاحب، بابا جی، بابا عبدالرشید عرف شہیدی صاحب، الفضل، افضل۔ ہاں جی، سی ای او جناب 786 کریانہ سٹور کھدرانوالہ، میاں طیب صاحب جناب۔ ہاں جی، میاں عبدالرشید عرف شیدی صاحب، افضل الیکٹرانکس، ظفر چوک، جناب تشریف لے کے آ رہے آ۔ ویلکم جناب، ست بسم اللہ۔ سارے پروہنیاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں welcome, welcome, خوش آمدید۔ جناب میاں عامر صاحب، بڑی مہربانی، شکریہ۔ اور میاں انس صاحب، مہربانی، شکریہ جناب، thank you. محبتاں دا، پیار پریتاں دا شکریہ۔ ایدھرلے بنے دیکھاں گے، آؤ صدقے، بلے بلے ہو گئی پوری، آرتیاں سینکڑاں دا سماں ٹک ٹک کر کے بیت گیا۔ ایہنوں کہندے خوشی، خوشی، خوشی گجر۔ آ صدقے، مارو تاڑیاں خوشی گجر دیاں۔ 13-14۔ لو جی، پوائنٹ 13-14، اک واری تاڑی ٹکا کے مار دیو جی شکیل جی۔ اور میرا بھائی اے ابوبکر گھمن۔ سو اس ویر دی کہندے بہت محنت اے اج دے کبڈی کپ نال۔ اس بھائی نے بہت محنت کیتی، اپنے پنڈ جیہڑا کبڈی کپ کرایا۔ جناب ابوبکر گھمن صاحب، سو thanks بھرا جی، بہت مہربانی، بہت شکریہ۔ ایدھرلے پاسے، آؤ صدقے، دھکے، دھولاں، دھپے، آؤ پوائنٹ فیر۔ ایدھر قصائی ویہہ رہیا، ایدھر وسیم خوشی گجر ویہندا، اودھر رضا قصائی ویہندا۔ پوائنٹ اک واری فیر کہندے رانا عمران، رانا مجاہد کبڈی کلب دے کھاتے نمبر دا وادھا۔ جناب ساڈے کبڈی کپ دے مہمان خصوصی، مہمان معظم وی گراؤنڈ چ اپڑ گیا۔ آ چل گئی، پٹھی چل گئی۔ آ کنوں پٹھی پا گیا منڈا۔ ایہہ قدیر کمبوہ نوں کر گیا اکٹھیاں۔ کاشی جٹ، لالا قدیر کمبوہ، اشرف راول دا یار۔ آ پوائنٹ کہندے لالے اکرم کمبوہ دے چہیتے دے کھاتے نمبر کہندے۔ اڈا پل 45، جتھے جابر کمبوہ دی گل ہوئی، جس پنڈ علی ظفر کمبوہ دی گل بات ہوئی آ، اس پنڈ دا کھڈاری لالا قدیر کمبوہ کیتا نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ ہاں جی، آ گیا ایدھرلے بنے عمر کمبوہ آ گیا۔ چل وی کمبوہا، دیکھاں گے ایدھرلے بنے عمر کمبوہ، موہرے دیکھاں گے شیلا، آؤ لگ گیا شیلا، آ صدقے شیلیا، پر پوائنٹ ہو گیا ریڈر دا۔ جناب شکریہ میاں عامر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ، ویلکم۔ جناب بابا جی، بابا عبدالرشید صاحب عرف شیدی صاحب، افضل الیکٹرانکس ظفر چوک، محبتاں دا شکریہ۔ اور میاں طیب صاحب، 786 کریانہ سٹور کھدرانوالہ، جناب تشریف لے کے آئے، ویلکم جناب، ست بسم اللہ۔ لو جی، 203 رانا مجاہد کبڈی کلب دے پوائنٹ نیں 16 اور برہان لکھن کبڈی کلب 469 دے پوائنٹ نیں 14۔ اک واری تاڑیاں مارو ٹکا کے یار، مارو تاڑیاں جنہاں نوں سواد آیا کبڈی دا۔ اور 2 نمبر دا فرق آ، تاڑی بندی کہ نہیں، تاڑیاں اک واری مارو کبڈی واسطے یار۔ ہاں جی جناب، شکریہ ادا کراں گے ساڈی سٹیج دے اپر۔ یار مہربانی کرنی اے، کٹ کر لو۔ استاد سلیم سمی جٹ صاحب کہہ رہے کہ کٹ کر لو ذرا ٹیم۔ کر لو کٹ۔ لو جی، انشاءاللہ اس مہینے دی، نوٹ کر لو سدا، صابر دے پنڈ کبڈی کپ آ، بہت تگڑا کبڈی کپ آ صابر دے پنڈ۔ ہاں، 16 تریک والے دن ہیگا یار، ٹھیک۔ انشاءاللہ 16 جون 2026، چک نمبر 208 کھدر والے، صوفی سخاوت کبڈی کلب دے انڈر جیہڑا کبڈی کپ ہو رہیا، میرا بھائی صابر ایئر فورس والا اور مولوی نذیر صاحب اور نال نال ساڈے جیہڑے کبڈی دے بگ سپانسر نیں، بگ پروموٹر نیں، چک نمبر 208 صوفی سخاوت کبڈی کلب دے پروموٹر، صوفی سخاوت کبڈی کلب دے سپانسر جناب شہزاد کلار جی، ڈاکٹر بابر کلار جی اور نال نال کہندے فوجی عاطف بھلر جی اور نال نال اور ثقلین وکی میرا بھائی۔ ایہہ پورا جوڑ نیں موڈھے نال موڈھا، سب متراں نوں سدا جے، سارے متر پہنچو۔ انشاءاللہ 16 جون ملدے آں، چک نمبر 208، تگڑا کبڈی کپ۔ ہاں جی، جی چلو جی، میچ شروع کراؤ جی۔ اور جناب شکریہ، تشریف لے کے آئے جناب ساڈے پروہنے، جناب سٹیج دے اپر تشریف فرما نیں جناب چوہدری شہری کنگ صاحب، جناب رائل کنگ بیکری کھدر والا، میاں عامر صاحب، بابا عبدالرشید عرف شیدی صاحب، افضل الیکٹرانکس ظفر چوک، میاں طیب صاحب، جناب سی ای او 786 کریانہ سٹور، محبتاں دا شکریہ جناب، thank you, welcome, ست بسم اللہ جی۔ جی، آ گیا ایدھرلے بنے منڈا راجپوتاں دا۔ چل وی پا دے ببر شیرا کبڈی۔ برہان لکھن مان کردا پورا۔ دیکھاں گے سامنے، آؤ لگ گیا ای۔ اودھرلے بنے شیلا ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا ایس سمیں راجپوت دے کھاتے۔ پوائنٹ اک واری فیر کہندے راجپوتاں دے شیر پت دا۔ انشاءاللہ کہندے 20 جون فلڈ لائٹ کبڈی ٹاکرا فیر ایسے دھرتی اتے اسد گل دی زیر نگرانی، آل اوپن کبڈی ٹاکرا انشاءاللہ 20 جون مہران گل میموریل کبڈی ٹورنامنٹ دی ہوئے گی۔ گل بات پیندی کبڈی، لالہ قدیر کمبوہ، لالے قدیر کمبوہ نے ماریا پریس اور پوائنٹ ہویا جی لالے قدیر کمبوہ دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا۔ ساڈے مہمانِ معظم، مہمانِ خصوصی بن گئے ایہدے کبڈی کپ دے۔ جناب ساڈے اج دے کبڈی کپ دے مہمانِ معظم، مہمانِ خصوصی جناب میاں عامر جی، ایس ٹائم ساڈے گراؤنڈ دی رونق۔ دوئے پاسے جی لالہ عمر کمبوہ، ماریا پریس اور پوائنٹ ہویا جی لالے عمر کمبوہ دے کھاتے نمبر دا وادھا۔ جناب نال نال ساڈے کبڈی کپ دے مہمانِ معظم جناب جی جناب، شکریہ ادا کراں گے، ساڈے پروہنے تشریف لے کے آ رہے آ چند دیر توں بعد، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ جناب، پیار پریتاں دا، محبتاں دا شکریہ۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا فاروق قصائی دا۔ جناب شکریہ ادا کراں گے چوہدری عاطف تتلا، ایڈووکیٹ ہائی کورٹ، جناب چوہدری کاشف تتلا، چوہدری ناصر تتلا، چوہدری حبیب باجوہ ایڈووکیٹ، چوہدری مدثر باجوہ، چوہدری نبیل باجوہ ایڈووکیٹ ہائی کورٹ، جناب تشریف لے کے آؤن گے چند دیر توں بعد ساڈے پروہنے۔ جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ ایدھرلے بنے دیکھاں گے، آؤ لگ گیا چھیلا، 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 ہائے ہائے ہائے۔ ہیڈ کوچ سیف جٹ جی دیکھنا، ایدھرلے بنے تہاڈا راجپوت برہان لکھن کبڈی کلب دا، اودھرلے بنے بھولے گجر دا چھیلا۔ آ صدقے، پر نمبر ہو گیا راجپوت دا۔ انکھ منکھ نال کبڈی پاؤندا منڈا۔ پوائنٹ ہو گیا برہان لکھن کبڈی کلب 469 دے کھاتے۔ اگلی کبڈی تے آ گیا، چل پئی قدیر کمبوہ آ گیا، چل پئی کمبوہا، پا دے کبڈی۔ موہرے کاشی کھڑا، خوشی کھڑا، پالا کھڑا، فیصل کھڑا۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ کدی سجے کدی کھبے، آر دیکھاں گے۔ آؤ لگ گئی خوشی گجر، آؤ لگ گئی خوشی گجر، آؤ لگ گئی برہان لکھن دا وفادار چھنڈا شاگرد۔ بلے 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 کراؤ گا پوری، پر نمبر قدیر کمبوہ دا۔ جی شکیل جی۔ ایدھروں کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری لالہ عمر کمبوہ کرائے گا۔ بلے بلے، چل بھئی لالہ پیور پنجابی، رکھدا ٹھاٹھ نوابی، کسے نوں ہتھ کی پاؤنا، ایہنے تے ٹور نہ جینا۔ پر قصائی چک گیا، چک گیا قصائی، کرا گیا بلے بلے استاد عمران بھولا تے نمبر ہو گیا جی عمر کمبوہ دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا، پوائنٹ اک واری فیر کہندے لالے عمر کمبوہ دے کھاتے۔ فاروق قصائی دا بولیا دھاوا فیر میدان دے وچ۔ فاروق قصائی چھولے چھولے پب دھردا پیا۔ کاشی جٹ نوں ماریا پریس۔ فاروق قصائی، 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 جانیاں دے قصائی دیاں۔ آؤ پوائنٹ کہندے فاروق قصائی نے جوڑے اپنے ہیگ دے اُتے۔ رانا منیب اللہ، اڈا ظفر چوک، رانا سپورٹس۔ رانا منیب اللہ، رانا مجاہد کبڈی کلب the promoter لیندا پیا پورا ٹھٹھ۔ آ گیا جی بلا گروسر والا میدان دے وچ۔ چل پیا، آ گیا بلا گروسریا۔ آؤ صدقے، ادھرلے بنے لگ گیا بھولے گجر دا شیر چھوٹا۔ ایہہ چھوٹا جاپھی لگا پر پوائنٹ ہو گیا۔ آ جاؤ یار، تریجا ٹیماں آ جاؤ، گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ بھائی، آ جاؤ ذرا سارے منڈے بھائی جی۔ استاد البرکت سلیم کبڈی کلب 207 دے، کٹ کرو چھیتی ذرا۔ جی، ادھر جناب ساڈے پروہنے آ رہے آ، جناب چوہدری عاطف تتلا، ایڈووکیٹ ہائی کورٹ، جناب چوہدری کاشف تتلا، چوہدری ناصر تتلا، چوہدری حبیب باجوہ ایڈووکیٹ، چوہدری مدثر باجوہ، چوہدری نبیل باجوہ ایڈووکیٹ جناب تشریف لے کے آ رہے آ۔ جناب ایہناں دا بہت زیادہ شکریہ جناب، thank you. محبتاں دا، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ۔ رفتہ رفتہ ساڈے سٹیج دی بندے پئے نیں رونق اج دے ساڈے مکھ مہمان۔ آ گیا ادھرلے بنے منڈا راجپوتاں دا، چل ببر شیرا، کردا پیا ہے کہندے کمال رانا، بنیا ہویا جی اج بے مثال رانا، تے مان بن کے تے پنجاں پانیاں دا وچ پڑ تے پاؤندا دھمال رانا۔ ادھر رضا قصائی، بھولے گجر دا شیر، ایہہ دیکھاں گے کی بنے گا۔ دیکھاں گے میاں کرام صاحب پروموٹر نیں اس کلب دے، میاں حافظ قاسم صاحب، رانا منیب اللہ جی، دیکھنا طاہر گجر جی۔ ایہہ جے رضا قصائی، رضا قصائی، مارو قصائی دیاں تاڑیاں ٹکا کے۔ نمبر ہو گیا رضا قصائی دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے دھرتی کہندے پنڈوری دی، آ گیا فاروق، آ قصائیاں دا شیر پٹ میدان دے وچ کردا۔ کھیڈدا پیا اوپن نمائندگی استاد عمران بھولے گجر دی۔ موہرے وسیم خوشی گجر لا لیا، چار توپاں لا لیاں موہرے۔ آہ 2 نمبر تے ماریا ٹچ، ابرہان لکھن دی کندھ نکلی باہر، پر پوائنٹ ہے جی فاروق قصائی دے کھاتے، نمبر دا وادھا فاروق قصائی نے کیتا، نمبر دا اضافہ اپنے کبڈی کلب دے کھاتے۔ جی جناب، شکریہ ادا کراں گے جناب میاں طیب صاحب، 786، جناب کریانہ سٹور، اور بابا جی عبدالرشید عرف شیخی صاحب، افضل الیکٹرانکس، ظفر چوک، جناب اوہناں ولوں جناب محبتاں سانجھیاں ہوئیاں، جناب 2000 روپیہ کمنٹری باکس دے وچ، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ ایدھرلے بنے دیکھاں گے، آہ صدقے، آہ صدقے ٹرائی کیتی ہے، پر پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ جناب شکریہ، جناب ساڈی سٹیج تے بیٹھے آ جناب بابا جی عبدالرشید عرف شیخی صاحب، افضل الیکٹرانکس، ظفر چوک، محبت دا شکریہ۔ میاں طیب صاحب، 786، کریانہ سٹور جناب، thank you جناب، محبت دا شکریہ۔ جی، ادھر جناب تشریف لے کے آ رہے آ جناب عاطف تتلا ایڈووکیٹ، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ ہاں جی، جناب شکریہ ادا کراں گے، تشریف لے کے آ رہے آ جناب چوہدری عاطف تتلا ایڈووکیٹ ہائی کورٹ، کاشف تتلا، ناصر تتلا اور حبیب باجوہ ایڈووکیٹ، چوہدری مدثر باجوہ، چوہدری نبیل باجوہ ایڈووکیٹ، جناب تشریف لے کے آ رہے آ، جناب ایہناں دا بہت بہت زیادہ شکریہ، ویلکم، ست بسم اللہ۔ ایدھر دیکھاں گے عبداللہ، آ گرو سری عبداللہ، دوجے بنے قصائی، آ صدقے قصائیا، پر نمبر عبداللہ گرو سریے دے کھاتے جی، شکیل جی۔ آ گیا جی فاروق قصائی میدان دے وچ۔ چل پئی قصائیا پا دے کبڈی۔ قصائی دی پیندی ریڈ۔ چار توپاں نیں موہرے۔ کیہڑا کرائے گا؟ بلے بلے۔ ابرہان لکھن دے چار شیر، کاشی جٹ نکلیا باہر۔ پھڑیا گٹ، نال لائی اے قینچی۔ آ دیکھ دیکھ لک ٹٹ گئی چری دا ٹانڈا۔ مروڑے نہ توں دے ویریا۔ پر پوائنٹ کہندے او فاروق قصائی دے کھاتے، نمبر دا وادھا۔ ساڈے مہمانِ معظم عاطف تتلا ایڈووکیٹ جی، نال نال کاشف تتلا جی، ناصر تتلا، حبیب باجوہ ایڈووکیٹ، مدثر باجوہ، نبیل باجوہ ایڈووکیٹ جی، موسٹ welcome, ست بسم اللہ، جی آیاں نوں۔ ہاں جی جناب، شکریہ۔ ایدھرلے بنے دیکھاں گے، آؤ صدقے ٹرائی کر لئی ہے، ٹرائی کر لئی ہے۔ دیکھاں گے شیلا، شیلا، ایدھرلے بنے شیلا، اودھرلے بنے راجپوت، برہان لکھن دا شیر۔ بلے بلے بلے۔ آؤ دیکھاں گے، انکھ منکھ نال کبڈی پاؤندا ایہہ راجپوت، انکھیلا راجپوت۔ آ صدقے، آ جاندا راجپوت، پوائنٹ the کر گیا وادھا۔ جناب، محبتاں دا شکریہ۔ اور عبداللہ گرو سریا، عبداللہ گرو سریا۔ بھائی جی، جنیاں ریڈاں کلیئر کرے گا جناب ساڈے بھائی عمیر منور گھمن صاحب نوں ہر ریڈ تے 1000 روپیہ کیش پرائز جائے گا۔ جناب عتیق مہر صاحب، سٹیج دے لاگے رابطہ کرو۔ صابر میرا ویرا ایئر فورس 208 جناب سد رہیا، جناب اوہناں رابطہ کرو۔ ایدھر دیکھ، آ دیکھ، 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 آ پیر اکھڑدے جاندے، سٹ وجدی دھکے دی، زور جوانی والا تپکدا، سری کھڑپے دی، جیویں چلھے رجھدا پانی، بھر بھر ابلدا۔ راجے کھیڈے دیکھ نظارہ، اڈدی دھدل دا، ہر راجے کھیڈے دیکھ نظارہ، اڈدی دھدل دا۔ لالا عمر کمبوہ، رضا قصائی، عمران بھولا گجر، کیہڑا کرائے گا بلے بلے؟ قصائی نے پٹی آ کھچ، لایا لاک اور پوائنٹ کہندے لالے عمر کمبوہ دے کھاتے۔ ساجد کمبوہ دا بھائی عمر کمبوہ سٹیج تے رابطہ کرے، مہربانی۔ اودھر جناب لائیو جڑے آ جناب چیئرمین کبڈی ٹورنامنٹ 211 مجاہد علی صاحب لائیو دیکھ رہے آ یو ایس اے توں۔ جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ جناب یو ایس اے توں لائیو دیکھ رہے آ، ایہناں دیاں محبتاں دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ آؤ جاندا، ریڈ کلیئر کیتی اور پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ ہو گیا فاروق قصائی دے کھاتے۔ اگلی کبڈی تے آ گیا، آ گیا عبداللہ، آ گیا عبداللہ۔ عمیر منور گھمن جی، جناب تہاڈے ولوں ہر کبڈی 1000 دی ہونی اے۔ آ گیا عبداللہ گرو سریا۔ چل وی عبداللہ گرو سریا، چل، چل، چل۔ آؤ لگ گئی، آؤ لگ گئی رضا قصائی، آؤ رضا قصائی لگ گیا۔ رانا مجاہد کبڈی کلب، 203، 203۔ اے او، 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 سدھا ہتھ اینڈ کرائی جا رہے منڈے۔ بلے بلے کرائی جا رہے آ۔ لو جی، جیہنوں جیہنوں کبڈی دا سواد آ رہیا نا، اک واری دوواں ٹیماں واسطے تے سمندری کبڈی کمیٹی واسطے ٹکا کے تاڑیاں۔ مارو تاڑیاں ٹکا کے۔ سرور بوری میدان دے وچ آ گیا۔ جناب میاں طیب، بسم اللہ کریانہ سٹور کھدرانوالہ۔ بہت مہربانی میاں صاحب۔ آ دے کے رکھی دھون تے گڈ ورگی بانہہ۔ خوشی گجر، اک بھجنا ویرے بہت اوکھا۔ خوشی گجر، ابرہان لکھن دی توپ تے پوائنٹ کہندے۔ ایس ٹائم رانا منیب اللہ، ایس ٹائم رانا منیب اللہ ہوراں دے کبڈی کلب دے کھاتے نمبر دا وادھا۔ عاطف تتلا ایڈووکیٹ، کاشف تتلا جی، ناصر تتلا، حبیب باجوہ ایڈووکیٹ، مدثر باجوہ، نبیل باجوہ ایڈووکیٹ، ساڈے مہمانِ معظم لیندے پئے پورا ٹھاٹھ اج دے کبڈی کپ دا، لالا عمر کمبوہ۔ ہاں جی، چل وی آ گیا، آ گیا لالا عمر کمبوہ آ گیا۔ چل وی کمبوہا۔ اور جناب بھائی طارق صاحب وی پورا پیار کردے عمر کمبوہ نال۔ جناب پوری محبت، پورا پیار اے۔ اودھرلے بنے دیکھاں گے۔ او صدقے، ٹرائی کیتی اے شیلے نے، پر پوائنٹ ہو گیا ایس سمیں عمر کمبوہ دے کھاتے۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ ہاں جی، جناب چوہدری عارف محمود گل صاحب، MPA PP 104، جناب تھوڑی دیر تک انشاءاللہ ساڈے سٹیج دے اپر تشریف لے کے آ جان گے۔ جناب اسیں جناب چوہدری حبیب باجوہ، جناب اوہناں ولوں 2000 روپیہ۔ کمنٹری باکس دے وچ محبتاں جناب پیار پریتاں سانجھیاں ہوئیاں، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ ایدھرلے بنے، او صدقے، او صدقے، بلے بلے پوری اے۔ یار ایتھوں بچے یار لائن چھڈ دیو مہربانی۔ آ بچیاں کول لائن ایتھوں کلیئر کرا لو مہربانی یار۔ ہاں جی، چل وی کبڈی پاؤن واسطے آ گیا اے۔ جناب شکریہ ادا کراں گے۔ جناب تشریف فرما نیں چوہدری حبیب باجوہ ایڈووکیٹ، جناب اوہناں ولوں 2000 روپیہ۔ جناب کمنٹری باکس دے وچ ایہناں دی محبت دا، ایہناں دے پیار دا بہت زیادہ شکریہ۔ ایدھرلے بنے دیکھاں گے۔ آئے ہائے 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 ہائے، آ صدقے، آ صدقے شیلیا، شیلا، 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 شیلا۔ رانا منیب اللہ جی دیکھنا، دیکھنا، او دیکھنا، اوئے، او، او صدقے، او کبڈی دے چنگیاڑے پے رہے کہ نہیں؟ تاڑی مار دیو اک واری ٹکا کے۔ بھائی زاہد۔ او صدقے۔ نمبر ریڈر the? Number reader دا۔ ہاں یار، تاڑیاں مارو دلے واسطے، تاڑیاں مارو اک واری ٹکا کے۔ پوائنٹ فیر اک واری جی۔ عتیق مہر کتھے آ؟ عتیق مہر، صابر نال رابطہ کر بھرا آ کے۔ ہاں جی، جناب عتیق مہر جی، بھائی صابر نال رابطہ کرو۔ جناب تشریف لے کے آ رہے آ جناب میاں طیب صاحب، CEO، جناب بسم اللہ کریانہ سٹور، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ جناب، thank you. جناب میاں طیب صاحب 786، بسم اللہ کریانہ سٹور کھدرانوالہ، ایہناں دی محبت دا شکریہ۔ ایدھر صدقے رانا واصف اور پوائنٹ کہندے اور راجپوت دے کھاتے ودھیا نمبر دا وادھا۔ دیکھے نکڑے گھوڑے والیاں پیلاں، نچدا ٹپدا جیویں ہوندا اڑیئر گھوڑا، کر گیا ودھیا نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ سرور بوری پائے گا کبڈی میدان دے وچ۔ رانا منیب اللہ، ایس ٹائم پیندی ریڈ رانا مجاہد کبڈی کلب، چیک نمبر 203، استاد عمران بھولا گجر تین والا۔ پے گئی کبڈی سرور بوری دی۔ آ چک لیا، چک لیا، برہان لکھن دی توپ نکلی آ باہر، کیتی آ ٹرائی۔ پنڈ آ جی 469۔ آ صدقے، صدقے، صدقے۔ ساڈا چلدا اے دھکا، اسیں تاں کردے۔ تاڑیاں مارو اک واری یار۔ پوائنٹ ہویا جی ابرہان لکھن دے شیر دے کھاتے۔ اسد گل میرا بائی لیندا پیا پورا ٹھٹھ۔ سبحانی تتلا میرا بائی، بگ سپانسر، بگ پروموٹر، سبحانی تتلا، اسد گل، مہران گل کبڈی کلب دا ایس ٹائم پروموٹر تے پیندی ریڈ فیر اک واری میدان دے وچ۔ ہاں جی، چل وی آ گیا ادھرلے بنے منڈا راجپوتاں دا۔ چل وی راجپوتا، پا دے کبڈی۔ آ صدقے دوجے بنے، آ ٹرائی کیتی اے کسائی، کسائی دا راجپوت۔ پوائنٹ ہو گیا ایس سمیں ریڈر دے کھاتے۔ جناب شکریہ ملک وارث صاحب، چوہدری شاتی جٹ، ارشادا گجر، ایہہ وی پروموٹر نیں بھائی، پیار کردے آ پورا۔ البرکت سلیم کبڈی کلب 207 دے نال پوریاں محبتاں۔ آ گیا ادھرلے بنے فاروق کسائی آ گیا۔ چل وی کسائیا، دیکھاں گے ادھرلے بنے۔ آ لگا ای کاشی، کاشی لگا، ٹرائی کیتی اے پوری، دیکھاں گے کی بنے گا۔ پوائنٹ ہو گیا ایس سمیں فاروق کسائی دا۔ لو جی، تاڑیاں مارو ٹکا کے اک واری یار۔ ٹیم کہندے کھیڈ میدان دی رونق، البرکت سلیم کبڈی کلب، استاد سلیم سیمی جٹ، چک نمبر 207۔ سب توں اگے اگے آ گیا رندھاویاں دا شیر پت، شمریز رندھاوا جٹ، استاد سلیم سیمی دا مان۔ آ گیا حماد جٹ، رانا عطا، چڑھدی کلا the brand kabaddi کھڈاری، رانا عطا میدان دی رونق۔ صدقے جاواں چاند وڑ ایس ٹائم جی، رانا چاند۔ آ گیا سفیان بندیشہ، بھالو جٹ، امیر ملی تے یار آیا ای میرا گراؤنڈ دے وچ علی جٹ، بھاولی جٹ دا نکا بائی۔ ایس ٹائم کہندے تگڑا سیٹ میدان دے وچ، چک نمبر 207، البرکت سلیم کبڈی کلب۔ عبداللہ، ادھر آ۔ استاد فری، صدقے جاواں۔ استاد فری، السلام علیکم۔ استاد فری گجر ایس ٹائم کھیڈ میدان دی رونق۔ ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ استاد جی۔ ہاں، رانا چاند کتھے آ؟ صدقے جاواں۔ بہت سوہنا کھڈاری آ، پروردگار نے جنا حسن بخشیا نا، اوہ توں ودھ کھیڈ آ، تاں ودھیا انسان وی آ۔ دلہ کتھے گرو سر والا؟ اور ابو بکر میرے کول آ، بکر میرے کول۔ ہاں جی۔ بھٹی صاحب، اک منٹ، اور اک منٹ میرے کول۔ لو جی، سارے بھرا اک واری کن میرے ول کرو۔ ایس پتر واسطے سوہن لگے تاڑیاں مارو۔ ایہدا بہت وڈا ہتھ اے ایہدے کبڈی کپ چ۔ تاڑیاں مارو بکر واسطے یار۔ ایہہ بکر گھمن میرا بھرا، ایس بھرا نے بہت محنت کیتی، مالک ایس ویر نوں سلامت رکھے۔ سپورٹ نال لاہور فور you news, ماڑا فوکس کریو یار ایدھر۔ آ ویکھ لو، ایس منڈے دی عمر دیکھ لو، ایہدے کم دیکھ لو۔ ایڈا وڈا کبڈی کپ اپنے پنڈ کرایا ببر شیر نے۔ ابو بکر گھمن دی تاڑی اک واری ٹکا کے مارو ذرا کو۔ زندہ باد، جیوندا وسدا رہ بھرا۔ ہاں جی جناب، ساڈا ویرا جناب ابو بکر گھمن، جناب گھمن بردرز، بہت زیادہ شکریہ۔ اور خصوصی تعاون جنہاں نے کیتا ہے جناب، اسی شکریہ ادا کریں۔ لو جی، ٹیم آ رہی گراؤنڈ دے وچ۔ یار، اک واری تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ صوفی سخاوت کبڈی کلب، 208 صابر ایئر فورس والا میرا ویرا اور بابا جی نذیر صاحب جناب، اوہناں the set ground دے وچ آ رہیا 208 دا۔ اک واری یار تاڑی ہونی چاہیدی ہے پوری ٹیم واسطے، اک واری ٹکا کے تاڑیاں۔ اور اس کلب دے پروموٹر جنہاں دیاں محبتاں اس ٹیم دے نال، پورا پیار، جناب چودھری شہزاد کلار صاحب، ڈاکٹر بابر کلار صاحب، فوجی عاطف بھلر صاحب اور پروفیسر خاور حسین صاحب یو کے، جناب ثقلین وکی میرا بائی، جناب محبتاں سانجھیاں کردے آ۔ اور بئی سیٹ گراؤنڈ دے وچ صوفی سخاوت کبڈی کلب 208 ٹاپ the team بئی آ گئی آ۔ صابر ایئر فورس والا کوچ اور بابا نذیر کوچ، اوہناں دی چھتر چھاویں ٹیم گراؤنڈ دے وچ۔ لو جی، ٹیماں لائن اپ کراؤ جی۔ جی ریفری صاحب، ٹیماں ذرا لائن اپ کرا دیو۔ جناب ساڈے پروہنے جناب گراؤنڈ دے وچ آؤن گے۔ جناب میاں طیب صاحب جناب گراؤنڈ دے وچ آؤن گے، جناب میاں عامر صاحب اور بابا جی عبدالرشید صاحب جناب، بڑی مہربانی، شکریہ۔ اور میاں انس صاحب جناب، اوہ وی گراؤنڈ دے وچ آؤن گے۔ بھائی عثمان، اک ہور نوٹ کر لا سدا۔ لو جی، انشاءاللہ ایسے دھرتی اتے 20 جون بروز ہفتہ 2026 مہران گل میموریل کبڈی ٹورنامنٹ 202 تحصیل سمندری، ایسے پنڈ دے وچ انشاءاللہ رات سماں فلڈ لائٹ کبڈی ٹاکرا ہوئے گا۔ انتہائی شکریہ ادا کراں گے چوہدری اسد گل جی، رانا صدام جی، چھانی گل اور چوہدری انور رشید، امبا جٹ اور نال نال میرا بھائی سبحانی تتلا، ایہناں دی چھتر چھاویں انشاءاللہ 20 جون 2026 ایسے دھرتی اتے مہران گل memorial kabaddi tournament, all open Pakistan, چار منے پرمنے ٹاپ دے کبڈی کلب، علی رندھاوا کبڈی کلب، چک نمبر 366 گھنیاں، اتحاد کبڈی کلب، چک نمبر 202، 468 کبڈی کلب، بابا رمضان گجر اور 245 عتیق ورک کبڈی کلب۔ پاکستان دے سارے سپر ڈپر کبڈی کھڈاری کرن گے پرفارم، وڈی بلے بلے ہوئے گی انشاءاللہ۔ جی جناب، چلو جی، ٹیماں لائن اپ کراؤ جی۔ جی ریفریز، مہربانی استاد شکیل جی، آصف سرویا صاحب، عدنان باٹھ جی، بھائی زاہد جی، ٹیماں لائن اپ کرا دیو۔ مہربانی، بہت شکریہ۔ جناب میاں طیب صاحب، سی ای او جناب بسم اللہ کریانہ سٹور کھدرانوالہ، جناب میاں عامر صاحب، بابا جی بابا عبدالرشید عرف شہیدی صاحب، افضل الیکٹرانکس، جناب ظفر چونک، میاں انس صاحب، جناب افضل الیکٹرانکس ظفر چونک، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ آر چوہدری شہری کنگ، رائل کنگ بیکری، جناب کھدرانوالہ، ایہناں دیاں محبتاں دا شکریہ۔ لو جی، اک واری ساڈے مہماناں واسطے یار ٹکا کے تاڑیاں مارو، مارو تاڑیاں اک واری پروہنیاں دیاں۔ جناب جنے وی ساڈے پروہنے تشریف لے کے آئے، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ ویلکم جناب، ست بسم اللہ جی۔ ہاں جی جناب، شکریہ ادا کراں گے اور کے کے سی کبڈی کپ، کے کے سی کبڈی کپ انشاءاللہ 29 اکتوبر، انشاءاللہ کبڈی دی ہوئے گی بلے بلے، کبڈی دی ہوئے گی دھن دھن۔ کے کے سی کبڈی کپ، جیہدا پہلا انعام ہوئے گا 3 لکھ روپیہ، دوجا انعام ہوئے گا 2 لکھ روپیہ، تیجا انعام ہوئے گا 1.5 لکھ روپیہ تے چوتھا انعام ہوئے گا 1.5 لکھ روپیہ۔ انشاءاللہ ایہہ تگڑا کبڈی کپ ہوئے گا۔ اور چیئرمین کبڈی ٹورنامنٹ دے مجاہد علی صاحب، جنہاں دیاں خصوصی محبتاں، اور جیہڑے ساڈے ایمبیسڈر نیں جناب میاں فاروق صاحب کینیڈا، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ، جنہاں دیاں پوریاں محبتاں۔ چک نمبر 211، چک نمبر 211 گاہبے دی دھرتی تے انشاءاللہ 29 اکتوبر کے کے سی کبڈی کپ، کبڈی دی بلے بلے، کبڈی دی دھن دھن۔ قادرآباد کبڈی کلب، ننکانہ صاحب کبڈی کلب، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب اور 211 کبڈی کلب، چک نمبر 211 گاہبے کھدرانوالہ، تحصیل سمندری، ضلع فیصل آباد۔ چیئرمین کبڈی ٹورنامنٹ مجاہد علی صاحب یو ایس اے، جنہاں دیاں پوریاں محبتاں انشاءاللہ۔ بہت شکریہ جی جناب، شکریہ جناب۔ ساڈے چیچے چیچے پردھان، ساڈے پروہنے جناب، جیہڑے ساڈے گراؤنڈ دے وچ جناب، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ اور جیہڑا 208 والا کبڈی کپ، میرا ویرا جناب صابر ایئر فورس والا، بابا جی نذیر صاحب، ایہناں دے پنڈ جیہڑا کبڈی کپ جیہڑا 12 تاریخ نوں ڈیلے ہویا سی جناب، بارش دی وجہ توں، موسم دی وجہ توں، اوہ 16 تاریخ نوں انشاءاللہ ہوئے گا۔ ایسے 16 تاریخ نوں، یعنی کہ پرسوں، یعنی کہ پرسوں انشاءاللہ فلڈ لائٹ انشاءاللہ، فلڈ لائٹ انشاءاللہ 16 تاریخ نوں انشاءاللہ پرسوں نوں، یعنی کہ پرسوں نوں انشاءاللہ چار ٹاپ they kabaddi کلب اور کبڈی دی ہوئے گی بلے بلے انشاءاللہ 208 دی دھرتی۔ جی، بڑی مہربانی، شکریہ جناب۔ ایدھر ساڈے پروہنے جناب یادگاری ملاقاتاں کر کے جناب واپس آ رہے آ، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ جناب۔ اسیں شکریہ ادا کراں گے اپنے پروہنیاں دا۔ جناب ساڈے کبڈی کپ دے مہمانِ معظم، مہمانِ خصوصی۔ جناب شکریہ ادا کراں گے میاں عامر صاحب، بابا جی عبدالرشید شہیدی صاحب، افضل الیکٹرانکس، جناب ظفر چونک، میاں انس صاحب، میاں طیب صاحب، میاں طیب صاحب، بہت شکریہ۔ جی جناب، شکریہ ادا کراں گے اپنے سارے پروہنیاں دا، جناب ایہناں دیاں محبتاں دا بہت زیادہ شکریہ۔ چوہدری شہری صاحب، چوہدری شہری کنگ صاحب، تہاڈا وی شکریہ۔ جناب تشریف لے کے آئے، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ جناب ویلکم، ست بسم اللہ جی۔ جناب قیمتی ٹائم چوں ٹائم کڈھ کے تشریف لے کے آئے، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ ہاں جی، چلو جی، مہربانی کرنی، ہن آپاں گراؤنڈ جیہڑا کلیئر کراؤنا وا استاد جی، کبڈی نال آپاں جڑنا وا، ایس کر کے کوئی وی بندہ ایکسٹرا گراؤنڈ دے وچ نہیں ہونا چاہیدا۔ کبڈی استاد جی آپاں شروع کریے، کبڈی آپاں سٹارٹ کریے۔ ٹیماں دوویں کھیڈ میدان دی رونق نیں۔ ایس ٹائم عتیق کمبوہ چک نمبر 215، ذیشان کمبوہ دا بائی، صابر ایئر فورس والے نال پکا یارانہ، بھراواں ورگا پیار۔ علی جوڑا، ایس ٹائم کہندے چھوٹا حمزہ، سہیلا جٹ، ایدھر کہندے کہ علی جٹ، بھاولی جٹ دا چھوٹا ویرا، سردار مدثر ڈوگر وی کہندے گراؤنڈ دی رونق اے۔ ایس ٹائم آ تیل بام کہندے چیک ہوندی پئی۔ استاد جی، نہ چیک کرو، ساڈی اک سمندری لگدی نہیں گی ایہہ۔ ٹھیک ہو۔ ایہہ بالکل بند آ استاد جی، ساڈی سمندری چ ایہہ کم ہوندا ای نہیں کمیٹی چ۔ اور ویرے، انتہائی شکریہ ادا کراں گے اپنے بائیاں دا، سبحانی تتلا آف بحرین، رانا صدام آزاد امیدوار کونسلر، چھانی گل جی، اسد گل میرا بائی، اور سبحانی تتلے آف بحرین، سبحانی تتلا بھرا بحرین والا، اس بائی ولوں اعلان آ کہ جیہڑا بحرین اس سال کبڈی کپ ہوئے گا، چار منڈیاں دے کہندے ویزے لوائے گا بھرا۔ جیہڑے جیہڑے بندے تے اسد گل ہتھ رکھے گا چواں کھڈاریاں اتے، اوہی اوہی بندہ کہندے جہازے چڑھے گا تے بحرین کپ کھیڈے گا۔ سبحانی تتلا بھرا ساڈا بحرین والا، اس بائی ولوں اعلان آ کہ اسد گل جیہڑے چواں منڈیاں تے ہتھ رکھے گا، اوہی منڈے جا کے بحرین کپ کھیڈن گے۔ سو ایہو جیہے پروموٹراں نوں، ایہو جیہے سپانسراں نوں سلام آ کہ کبڈی بارے بہت ودھیا سوچدے نیں۔ سبحانی تتلا آف بحرین، اسد گل دے گوڑھے متر، اسد گل دے بھراواں ورگے یار، بہت مہربانی۔ اور نال نال میرا بائی اے رانا صدام جی، آزاد امیدوار کونسلر، سبحانی تتلا، تاں چھانی گل، اسد گل جی، بہت مہربانی، بہت بہت ذرا شکریہ۔ ہاں جی جناب، شکریہ ادا کراں گے جناب ساڈے چاچو جی، جناب نذیر عرف بھولا، جناب چودھری نذیر عرف بھولا جٹ، 225 جگاواں، جناب بلال کٹ پیس سمندری والے، جناب اوہناں ولوں جناب ساڈے نال محبتاں سانجھیاں ہوئیاں، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ اور جناب 2000 روپیہ جناب کمنٹری باکس دے وچ جی، بہت شکریہ جناب بھائی شاتی صاحب، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ جناب، thank you. جناب 1000 روپیہ محبتاں سانجھیاں ہوئیاں اور چودھری نذیر عرف بھولا جٹ، 225 جگاواں، بلال کٹ پیس سمندری والے، جناب اوہناں ولوں جناب ساڈے واسطے 1000 روپیہ محبت سانجھی ہوئی۔ جناب ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ جناب، thank you چاچو نذیر صاحب، تہاڈی محبت دا، تہاڈے پیار دا بہت زیادہ شکریہ۔ چودھری شہری کنگ صاحب، تہاڈا وی شکریہ جناب، تسیں وی بیٹھے او اور چس آؤنی انشاءاللہ میچ دی پوری۔ چلو جی، میچ شروع کرا دئیے ہن آپاں، جلد توں جلد ذرا کبڈی سٹارٹ کریے۔ کبڈی آپاں جلد توں جلد چھیتی سٹارٹ کرنی آ۔ اور جناب شکریہ ادا کراں گے جناب میاں طیب صاحب، جناب بسم اللہ کریانہ سٹور کھدرانوالہ، جناب سی ای او جناب 786 کریانہ سٹور میاں طیب صاحب کھدرانوالہ، جناب ایہناں نے انتظامیہ کمیٹی نال 50,000 روپیہ تعاون کیتا۔ جنہوں تعاون اچھا لگا، اک واری مہماناں واسطے ٹکا کے تاڑی مار دیو جی، بہت شکریہ۔ اور نال جناب تشریف فرما نیں میاں عامر صاحب اور بابا جی عبدالرشید عرف شیدی صاحب اور میاں انس صاحب، جناب افضل الیکٹرانکس ظفر چونک، اوہناں ولوں ہاں جی جناب، شکریہ جناب، ایہناں ولوں 30,000 روپیہ جناب کمیٹی نال تعاون ہویا، ایہناں دے تعاون دا بہت شکریہ جناب، thank you جی شکیل جی۔ چلو جی، کبڈی نال جڑیے ہن آپاں۔ یارا لین تے چھڈ دیو بندے یار، مہربانی۔ 1 منٹ بھرا، 1 منٹ۔ یار بندے کسے طریقے باہر کڈھ دیو، تہاڈی مہربانی یار۔ استاد فاری جی۔ آ سارے پنڈ والیاں واسطے اعلان آ کہ اسیں بھا جی جال لگایا۔ ٹھیک بھائی، ٹھیک۔ ہاں جی۔ ٹھیک سر جی، ٹھیک۔ آ جاؤ یار، آ جاؤ، مہربانی کرنی آ، ذرا پچھے پچھے آ جاؤ، برائے مہربانی۔ لین چھڈ دیو، لین، لین چھڈ دیو، لین۔ اوکے استاد جی، استاد فاری اوکے آ۔ لو جی، بسم اللہ، پہلی ریڈ پاؤن واسطے میدان دے وچ دوسرا سیمی فائنل میچ دی پہلی ریڈ، رانے چاند دی پیندی کبڈی، استاد فاری گجر دا مان میدان دے وچ۔ رانا چاند، چاند ماریا پریس، اوہ لگا ای سہیلا جٹ، سہیلا جٹ ہویا مت کے علی جوڑا آ صدقے۔ تاڑیاں مارو سہیلے واسطے اک واری۔ پوائنٹ ہے جی سہیلے جٹ دے کھاتے۔ صابر ایئر فورس والا بھنگڑے پاؤندا۔ آ دیکھ، پوائنٹ ہے جی سہیلے جٹ دا۔ آ گیا عتیق مہر میدان دے وچ، صوفی سکھاوت کبڈی کلب دا مہان ریڈر، ٹاپ the reader, چڑھدی کلا دا برانڈ کھڈاری۔ امیر ملی دا حملہ، جانیا ای چمڑیا، چاچے دلاور ملی دا پت۔ آ دیکھ، شاہ زیب ملی دا چھوٹا ویرا امیر ملی۔ ہاں جی۔ او صدقے آ جا ملی، ادھر آ ملی، ببر شیرا ادھر آ، تیرے واسطے انعام ہونا۔ آ جا، آ جا، حافظ سمیع اللہ گھمن صاحب ولوں تیرے واسطے انعام جائے گا۔ آ گیا شمریز رندھاوا، چل وی رندھاویا، دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ آؤ کنی توں ٹرائی کر لئی، بلے بلے بلے۔ صوفی سخاوت کبڈی کلب، صابر بھرا دیکھیں، بابا نذیر جی دیکھنا، دیکھنا، بلے بلے کراؤ گا منڈا پوری۔ دیکھاں گے کی بنے گا۔ کہندا اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ اے دیس جوڑا، پنجاب دے منڈے پارس۔ غصہ چڑھ جائے تاں چھل دیندے نیں جوڑا۔ آ جوڑیا، کمال کر گیا، بلے بلے کراتی آ۔ صابر پورا راضی آ۔ صوفی سخاوت کبڈی کلب دھن دھن کرائی جا رہیا، بلے بلے کرائی جا رہیا، بلے بلے کرائی جا رہیا جی۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری میدان دے وچ، کیتا چواں تے حملہ دوسووڑ دی دھرتی ولوں۔ علی جٹ آ بھاولی جٹ دا نکا ویرا، او دنیا دیوانی کیتی ایہنے۔ 99 والے کپ تے ایہنے دنیا نچائی آ، ایہنے بلے بلے کرائی آ۔ ایہنوں سوٹے مار کہندے آ، ایہنوں ڈانگاں مار کہندے آ۔ علی جٹ، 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 جٹ۔ بھاولی کتھے رہ گیا؟ آ ویرا ویہر گیا ای۔ جٹا ایدھر آ، جٹا ایدھر آ میرا یار۔ تاڑیاں مارو یار علی واسطے اک واری۔ پوائنٹ علی جٹ دے کھاتے، نمبر دا وادھا۔ ہاں جی، چل وی آ گیا، ایدھرلے بنے رانا عطا آ گیا۔ چل وی رانا عطا، دیکھاں گے۔ کہندا رنگ مشکی نہ کھنگ نہ خشکی۔ آ صدقے، آ گیا رانا عطا۔ دیکھاں گے، ایہہ او لگ گیا ای سیلا۔ آ سیلا جٹ لگ گیا ای صابر ایئر فورس والے دا۔ یا بھراواں ورگا یارانہ، یاری پوری، سنگت پوری۔ پر او پوائنٹ ہو گیا ایس سمیں رانے عطے دا۔ پوائنٹ ہو گیا رانے عطے دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا مہراں دا، عتیق مہر آ گیا۔ منڈا بھاری بھرکم جثہ، لش لش کردا پنڈا، پیراں چ کرنٹ، پنڈے چ کبڈی بھری ہوئی اے۔ اودھر دیکھاں گے ملی کھڑا، ایدھر بھالو جٹ کھڑا، حماد کھڑا، اوہ لگ گیا ملی۔ اے چاچے دلاور ملی دا پت۔ اے سلیم سیمی دا مان، ایہدے چرچے باہلے آ، پر پوائنٹ کہندے مہر دا۔ ہو گیا عتیق مہر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے رانا چاند، استاد بھاری گجر مان کردا پورا۔ دیکھاں گے، آ گیا ایدھرلے بنے رانا چاند آ گیا۔ چل وی رانا چاند، کردا پیا اے کہندے کمال رانا، بنیا ہویا جی اج بے مثال رانا۔ تے مان بن کے اج پنجاں پانیاں دا، وچ پڑ دے پاؤندا دھمال رانا۔ آپ دیکھاں گے اودھرلے بنے ٹرائی کیتی اے جاپھی نے، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا رانے چاند دا۔ پوائنٹ اک واری فیر جی راجپوت دے کھاتے پیندی کبڈی۔ اک واری فیر راجا فاروق میرا بائی لیندا پیا ٹھٹھ، راجا وقاص فاروق۔ آ پیندی کبڈی فیر اک واری، جٹاں دا پت نکلیا باہر، علی جٹ، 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 بھاولی دا نکا ویرا، پر پوائنٹ کہندے اور ریڈر دے کھاتے، نمبر دا وادھا۔ پوائنٹ اک واری فیر کبڈر دے کھاتے۔ میاں طیب صاحب، بسم اللہ کریانہ سٹور، اڈا کھدروالا، لیندے پئے ٹھٹھ ملک وارث جی، شاتا گجر، شاتی جٹ، رانا عطا فیر آ گیا۔ آ جوڑا، جوڑا، عتیق ورگ تلونڈی والا، آ دیکھنا پینا صابر ایئر فورس والا، تے پوائنٹ علی جوڑے دا۔ آؤ صدقے، پوائنٹ علی جوڑے دے کھاتے ودھیا۔ پوائنٹ دا کر گیا منڈا وادھا اور کبڈی پاؤن واسطے عتیق مہر فیر آئے گا۔ بھاری بھرکم جثہ، چل وی عتیق مہر پا دے کبڈی۔ لش لش کردا پنڈا، پیراں چ کرنٹ، پنڈے چ کبڈی بھری ہوئی اے۔ کہندا نکھڑے رنگ گلاباں ورگے، نہیں کوئی پت پنجاباں ورگے، سوکھی نہیں اے کھیڈ لیاقت، شوق نیں سب نواباں ورگے۔ ایدھرلے بنے بھالو جٹ، بھالو جٹ، آ صدقے عتیق مہر، آ جاندا عتیق مہر، پوائنٹ دا کر گیا وادھا۔ پوائنٹ ہو گیا عتیق مہر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا دیکھاں گے رانا چاند، استاد فاری گجر دا شیر آ گیا اے۔ چل وی، کہندا گرو جنہاں دے ٹپنے تاں چیلے جان چھڑپ، گرو وی تگڑا اور چیلا وی تگڑا۔ رانا چاند آ گیا اے۔ چل وی رانا چاند، موہرے دیکھاں گے چار جاپھی، چوواں دے وچوں کیہڑا لگے گا؟ علی جوڑا وی کھڑا، سیلا وی کھڑا۔ دیکھاں گے، آ لگ گئی سیلا جٹ۔ آ صدقے جٹا، پر بسم ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا رانے چاند دے کھاتے۔ اے راجپوتا، سوہرے آ پیکا نہیں۔ عدنان بات کہندا کلے کلے آ، پورے ٹبر دا ٹھیکا نہیں۔ او پوائنٹ اک واری فیر کہندے رانے چاند دے کھاتے پیندی کبڈی۔ اک واری فیر ایڈووکیٹ الطاف گھمن فرام سندھ بن گئے سٹیج دی رونق تے نمبر اک واری فیر او کہندے کبڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ اور کہندے نعمان گھمن نے کیتا ودھیا پوائنٹ the وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ ایڈووکیٹ الطاف گھمن جی آف سندھ لیندے پئے ٹھٹھ۔ رانا عطا پائے گا کبڈی، فاری گجر دا مان، آ سیلا جٹ ماریا دھکا۔ پوائنٹ کہندے سیلے جٹ دا۔ آ صوفی سخاوت کبڈی کلب دے کھاتے نمبر دا وادھا۔ صابر میرا بائی ایئر فورس والا لیندا پیا ٹھٹھ۔ عتیق مہر پا گیا کبڈی میدان دے وچ۔ بھاری بھرکم جسا میدان دے وچ بولیا ہویا دھاوا۔ عمیر ملی کھڑ گیا سامنے جٹ دا یار، طیب جٹ دا یار بھالو جٹ، میاں عمران غوث۔ علی جٹ نے پٹھی دی کیتی آ ٹرائی، پر پوائنٹ کہندے اوہ عتیق مہر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا عتیق مہر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی کبڈی تے آئے گا منڈا رانا چاند۔ چل وی رانا چاند، پا دے کبڈی۔ کہندا انکھی پت پنجاب دا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، ایہہ ماں دے سر دی شان، پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری وکھ، ایہہ جاپدا وچ میدان دے کلا وی جیویں لکھ۔ ماریا ٹچ، پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ ہو گیا رانے چاند دے کھاتے۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑیا اے۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی آ گیا اے، آ گیا منڈا میدان دے وچ۔ اچا لما قد، دیکھاں گے سوہنیاں پنیاں، سوہنے پٹ، اور باز دے پراں وانگوں پھلائیاں ہوئیاں باہاں۔ ادھر بنے نمبر۔ ایہنوں کہندے آ ٹیکنیکل طریقہ، ایہنوں کہندے آ ٹیکنیکل طریقہ۔ پوائنٹ کہندے جاف لیندے کھاتے۔ پوائنٹ ہے جی البرکت سلیم کبڈی کلب دے کھاتے، نمبر دا وادھا۔ جیہڑا وی مسئلہ چلدا پیا، مہربانی کر اوہنوں پیار نال آپاں حل کریے۔ تاں پیار نال، محبت نال ریفری صاحب دا فیصلہ مننا پینا۔ ریفری صاحب جو کہتا وہ کہتا، ریفری دا فیصلہ ٹل، جیہدے ول اشارہ، نمبر اوہدے ول۔ ریویو دی منگ آ جی، ٹھیک اے صابر بھائی، ریویو دی منگ آ کوچ صاحب ولوں، صوفی سکھاوت کبڈی دے کوچ صابر ولوں ریویو دی منگ آ۔ پیندی ریڈ فیر اک واری عطا میدان دے وچ آ گیا۔ رانا عطا، مشکاں رنگ مان متیے، روح کمان بھریے، انکھیلیے شین شبیلیے نی، عاشق ڈھول فقیر تے ناگ کالے، باز منتر مور نکیلیے نی۔ پوائنٹ اک واری فیر رانے عطے نے جوڑے اپنی ہک دے اتے۔ عتیق مہر پا گیا کبڈی۔ ایڈووکیٹ الطاف گھمن آف سندھ لیندے پئے پبا بھار ہو کے 28 دے کبڈی کپ دا۔ عتیق مہر، بھالو جٹ کتھے رہ گیا؟ علی جٹا کتھے رہ گیا؟ آ مہر فیر آ گیا۔ آ دھون تے رکھدا پیا گاڈر ورگی بانہہ، بھاولی جٹ دا بائی علی جٹ۔ تے پوائنٹ کہندے عتیق مہر دا۔ پوائنٹ ہو گیا عتیق مہر دا۔ جنہوں جنہوں عتیق مہر دیاں کبڈیاں چنگیاں لگدیاں، مارو اک واری ببر شیر واسطے تاڑیاں۔ آ صدقے مہرا، بھاری بھرکم جسا اور سوہنا جسا بنایا بائی نے۔ عتیق مہر، دھن دھن والا ماحول، بلے بلے والا بائی ماحول اج جناب، بلے بلے ہو گئی اے۔ آ گیا ادھرلے بنے میدان دے وچ۔ چل وی رانا چاند، چل وی رانا چاند، پا دے کبڈی۔ دیکھاں گے فاری گجر مان گھر دا پورا، موہرے دیکھاں گے ایہہ علی جوڑا کھڑا، پر او 2 نمبر توں ٹرائی کیتی اے، پر پوائنٹ ہو گیا رانے چاند دے کھاتے۔ ہسدا رہندا نالے نخرے جیہے کردا، تائیوں تے زمانہ ایہدی کھیڈ تے مردا۔ آ گیا ادھرلے بنے صوفی سخاوت کبڈی کلب ولوں، کہندا کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ بئی ٹکرن دی جرأت اج کیہڑے سان وچ، ہتھ لا کے وانگ میں تے بجلی تے جاؤں گا، ہنڈیاں تے جا کے فیر بکرے بلاؤں گا۔ بکرے بلا گیا چاچے دراور ملی دا پت، پنڈ 207، آ کھدر والے دی دھرتی، سلیم سیمی دا مان۔ آ پوائنٹ کہندے عمیر ملی دا۔ ادھر آ ملیے، ادھر آ، سٹیج تے آ، تیرے واسطے۔ لو جی، 10-10 نمبر توں کوڈی برابر۔ تاڑیاں مارو، 10-10 نمبر برابر نیں۔ ہاں جی، رانا عطا آ گیا۔ چل وی رانا عطیا، ادھر سہیلا جٹ کھڑا، سب ریل فورس والے دا پورا پیار۔ ایہہ دیکھاں گے سکلین وکی دا وی پوریاں محبتاں۔ دیکھاں گے، اوہ لگ گیا، اوہ لگ گئی، اوہ لگ گئی سہیلا جٹ۔ سکلین وکی بھرا دیکھیں، اوہ دیکھیں، اوہ دیکھیں صابر۔ پر او جاندا رانا عطا، پوائنٹ ہو گیا رانے عطے دے کھاتے۔ رانا آ جا، رانا عطا، ادھر آ ببر شیرا آ جا، تیرے واسطے وی انعام ہونا۔ عتیق مہر میدان دے وچ آ گیا۔ عتیق مہر پولے پولے پاویں دھردا ہویا، دھرتی ماں اتے ٹیکیا متھا۔ ساڈے خون چ کبڈی رچی ہوئی آ، ہے طوطے وانگوں متراں نے رٹی ہوئی آ۔ اسیں کلے کلے بندے دا حساب رکھیا، راجے کھیلے ہر گل دا جواب رکھیا۔ حسن بندیشہ میرا بائی لیندا پیا 28 دے کبڈی کپ دا۔ ہاں جی جناب، شکریہ، محبتاں دا، پیار پریتاں دا شکریہ جناب، thank you. حافظ سمیع اللہ گھمن صاحب، thank you. ایدھرلے بنے دیکھاں گے، حمزہ، آؤ صدقے حمزہ، ٹرائی کیتی اے، آ دیکھاں گے کی بنے گا۔ دوجے بنے آؤ جانڈے رانا چاند، چڑھدی ریس the top the ریڈر، ینگ سٹار کبڈی کھڈاری اے۔ استاد فاروق گجر مان کردا پورا، پوائنٹ دا منڈا کر گیا وادھا۔ کبڈی چ آ گیا ایدھرلے بنے منڈا فیر میدان دے وچ۔ چل ببر شیرا، پا دے ذرا کبڈی۔ موہرے دیکھاں گے، چار جاپھی کھڑے آ، علی جٹ وی کھڑا، او مہر ملی وی کھڑا، بھالو جٹ وی کھڑا۔ ایہہ آ لگ گئے بھالو جٹ، ایہہ بھالو جٹ 207 والا، ایہہ وی منڈا برانڈ آ، ایہہ برانڈ کبڈی کھڈاری آ وی بھالو جٹ، جٹ، جٹ۔ پر نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ آصف سوئی دی وسل کہ نمبر کبڈی دا، کبڈی پاؤن واسطے آ گیا، چل پئی، آ گیا کہندے ایس سمیں رانا عطا۔ کبڈی پاؤن واسطے استاد فاروق گجر دا مان، کھلاریاں ہوئیاں باج مگر باہواں، نال نال الطاف ایڈووکیٹ دی لیندے پئے ٹھٹھ۔ الطاف گھمن صاحب، آپ سندھ تے پوائنٹ فیر۔ آؤ کہندے رانے عطے دے کھاتے نمبر دا فیر وادھا، پوائنٹ اک واری فیر رانے عطے دے کھاتے۔ عتیق مہر، میاں طیب، بسم اللہ کریانہ سٹور، لیندے پئے پورا ٹھٹھ اج دے کبڈی کپ دا۔ چھاتا گجر، چھاتو جٹ، ملک وارث جی، لیندے پئے نیں پورا چس۔ پیندی ریڈ فیر اک واری عتیق مہر دی، ملیاں دا پت، اپڑیا کھچ تے صدقے نال بگانے گھلاں۔ بندہ ہووے دلیر جیہا، کبڈی پاؤن لئی چاہیدا او دل ببر شیر جیہا۔ او پوائنٹ کہندے عتیق مہر دا۔ پیار نا، پیار نا، او پیار نا۔ ایہہ جیہڑی کھیڈاں ہوندیاں نا بھرا، ایہدا مطلب چنگیائی بھلائی آ، نہ کہ لڑائی۔ لڑائی آپاں کرن تھوڑی آئے ایتھے، پیار نال محبت نال کھیڈو۔ رانا چاند فیر اگلی ریڈ تے آ گیا۔ ہاں جی، چل وی آ گیا رانا چاند آ گیا۔ چل وی رانا چاند، دیکھاں گے۔ ایہہ آؤ صدقے، آؤ صدقے۔ علی جوڑا، علی جوڑا پر آؤ، آؤ، آؤ صدقے، آؤ مارو تاڑیاں، مارو تاڑیاں رانے چاند دیاں۔ آؤ جاندے پوائنٹ the کردا ہویا وادھا، تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ ایدھرلے بنے، ہاں جی، چل وی آ گیا ایدھرلے بنے گھمن۔ چل ببر شیرا، پا دے کبڈی۔ اور دیکھاں گے موہرے چار جاپھی، چوہاں دے وچوں علی جٹ، علی جٹ نے ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا ایس سمیں گھمن دے کھاتے۔ تگڑا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جوڑدا ہویا۔ اگلی کبڈی فیر کون پائے گا؟ کبڈی پاؤن واسطے رانا عطا، رانا عطا منڈا ٹاپ the ریڈر اے۔ چل وی رانا عطا، پا دے کبڈی۔ دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، سیلا جٹ کھڑا۔ دیکھاں گے ایہہ حمزہ کھڑا 2 نمبر تے، اودھر کنی تے کھڑا علی جوڑا۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ صوفی سخاوت کبڈی کلب 208 والوں۔ آہ دیکھاں گے، آہ دیکھاں گے، حمزہ، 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 صابر بھرا دیکھیں۔ حمزہ۔ ٹک، ٹک، صابر کتھے رہ گئے؟ او صدقے۔ ایہنوں کہندے کبڈی۔ ایہنوں کبڈی کہندے آ۔ ایہنوں کہندے ڈانگاں والی کبڈی، سوٹیاں والی کبڈی۔ پوائنٹ کہندے او چھوٹے حمزے نے جوڑے اپنی ہک دے اتے۔ او یار تاڑیاں ہوندا کبڈی واسطے کدی ٹکا کے۔ مارو تاڑیاں جنہاں جنہوں کبڈی دی چس آ رہی اے۔ عتیق مہر میدان دے وچ آ گیا۔ رستے پاؤناں دے کدے نہیں بدل ہوندے، کجیاں وچ سمندر نہیں پائے جاندے۔ سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے۔ سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلیں چڑھائے جاندے۔ سپ ہوندے نیں دین تے مست یارو، آ راج مجھاں نوں نہیں سنائے جاندے۔ چاچے دلاور ملہی دے پت نے فیر کیتا کچھ، ایہنوں عمیر ملہی کہندے آ، برانڈ کھڈاری عمیر ملہی۔ پوائنٹ اے جی عمیر ملہی دے کھاتے۔ لو جی، 15-15 نمبر تے کوڈی برابر۔ اک واری تاڑیاں مارو ٹکا کے یار۔ کبڈی برابر۔ صدقے ایدھر عمیر ملہی نے کہندے بہت زبردست سٹاپ لا کے کبڈی برابر کیتی۔ جناب ساڈے ایڈووکیٹ صاحب الطاف گھمن جی آف سندھ، موسٹ welcome جی آیاں نوں، ست بسم اللہ۔ الطاف گھمن صاحب، بہت شکریہ سو۔ جی، بہت شکریہ جناب۔ لو جی، 15-15 پوائنٹ برابر نیں جناب۔ ایہہ پہلا ہاف کمپلیٹ ہو گیا۔ سپورٹس نواں لاہور اور فوج نیوز جناب قاسم کمبوہ، جناب جنے وی ساڈے کبڈی جگت دے جنے وی پروموٹر نال جڑے آ جناب، سارے پروموٹرز دا بہت بہت زیادہ شکریہ جیہڑے کبڈی نوں لائیو دیکھ رہے آ۔ ہاں جی، اوتھے جناب ساڈے پروہنے تشریف لے کے آ رہے آ جناب۔ اسیں شکریہ ادا کراں گے جناب چوہدری عارف محمود گل صاحب، MPA PP 104، رہنما پاکستان مسلم لیگ ن نواز گروپ، اوہناں دے نال چوہدری خالد محمود گل صاحب، رہنما NA 98۔ جی جناب، شکریہ۔ جناب چوہدری عباس ارائیں صاحب، مہربانی، شکریہ۔ سوت کوریا توں سپیشل جناب میچ دیکھن آئے آ۔ اور بھائی جی، تہانوں دس دئیے، ایہہ جیہڑا سارا میلہ پھبیا نا، ایہہ سارے میلے دا جیہڑا کریڈٹ آ جناب، ساڈی سمندری دی جناب کمیٹی بنی اے، سمندری کبڈی کمیٹی جناب، اوہناں دے زیر اہتمام اج دا ایہہ کبڈی کپ ہو رہیا۔ یار، اک واری جیہنوں جیہنوں میچاں دا سواد آ رہیا نا، جنہاں نوں پہلا میچ دا وڈے دا وی سواد آیا، دوسرے دا وی مزہ آ رہیا نا، اک واری پوری ساڈی سمندری کبڈی کمیٹی واسطے اک واری تاڑیاں مارو، مارو تاڑیاں اک واری ٹکا کے، کیونکہ کبڈی دے ودھا لئی، کبڈی دی پروموشن لئی کم کر رہے آ۔ پوری ساڈی جناب سمندری کبڈی کمیٹی، جنہاں دا پورا پیار، جنہاں دیاں پوریاں محبتاں اج دے اس کبڈی کپ نال، جناب ایہناں دی محبت دا، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ ایہہ ریویو بھا جی دیکھیو، ریویو۔ جی۔ بھا جی، ایہہ بندے باہر چل جاؤ، مہربانی تہاڈی یار۔ یار مہربانی، گراؤنڈ ذرا کلیئر کراؤ، بہت شکریہ۔ اور جناب ایڈووکیٹ الطاف گھمن صاحب، مہربانی، شکریہ۔ جناب تشریف لے کے آئے، ایہناں دی محبت دا، ایہناں دے پیار دا بہت زیادہ شکریہ۔ ایڈووکیٹ جناب الطاف گھمن صاحب، تہاڈی محبت دا بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تسیں تشریف لے کے آئے۔ تہاڈی محبت دا، تہاڈے پیار دا بہت زیادہ شکریہ۔ ویلکم، خوش آمدید، ست بسم اللہ۔ اور شکریہ ادا کراں گے جناب چاچو جی نذیر عرف بھولا، جناب چاچو نذیر عرف بھولا جٹ صاحب، 225 چگاواں، بلال کٹ پیس سمندری، جناب اوہ وی تشریف فرما نیں، محبتاں دا شکریہ جناب، thank you. اور جناب اسیں شکریہ ادا کراں گے جناب چوہدری شہری کنگ صاحب۔ بہت شکریہ جناب عاطف تتلا صاحب ولوں جناب ایہہ محبتاں، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ جناب، thank you Atif تتلا صاحب، تہاڈی محبت دا، تہاڈے پیار دا بہت زیادہ شکریہ۔ جی چلو جی، کراؤ جی، کراؤ، شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ ادھرے ایڈا تگڑا کپ ہو گیا، کری تاڑی مارو یار ٹکا کے سارے بھرا رل کے۔ میچ بالکل طور تے برابر آ اور سمندری کبڈی کمیٹی، استاد برہان لکھن، مظہر ڈوگر میرا بائی، استاد سلیم سیمی جٹ، زاہد جٹ، استاد عمران بھولا، نال نال بگو گجر، ویتا گجر، رانا آتی اور دیگر جنے وی نال متر نیں، سب دی محبت نوں سلام آ کہ ایہناں نے بہت ودھیا سوچ رکھ کے سمندری کبڈی کمیٹی بنائی۔ فیر سمندری کمیٹی نوں لے کے ٹردے پئے نیں، نکے نکے کھڈاریاں نال لے کے ٹردے پئے نیں۔ فیر ایڈے ایڈے وڈے، ایڈے ایڈے وڈے مہنگے ایونٹ کراندے نیں، مالک ایہناں نوں سلامت رکھے۔ سمندری کبڈی کمیٹی دے زیر اہتمام تگڑا کبڈی کپ فیر اک واری 202 دی دھرتی، بھاگاں والی دھرتی، لجاں والی دھرتی اتے۔ سکلین کتھے وکی؟ سکلین وکی۔ آ گیا۔ فیر اک واری علی جٹ، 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 جٹ۔ او پوائنٹ فیر اک واری کہندے صابر دے کھاتے نمبر دا فیر وادھا۔ رانے چاند دی پیندی کبڈی، راجپوت پا کے کبڈی، استاد سلیم سیمی جٹ، ٹپا بھار کے لیندا پیا پورا۔ کھٹ 202 والے کبڈی کپ دا، گھمن برادری زندہ باد۔ پیندی ریڈ فیر چھوٹا حمزہ تے پوائنٹ کہندے اور رانے چاند دے کھاتے۔ ہاں جی۔ پوائنٹ ہو گیا رانے چاند دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے اور اج دا پھبیا سجیا ہویا کبڈی میلہ زیر اہتمام سمندری کبڈی کمیٹی، جنہاں دیاں محبتاں، جنہاں دا پورا پیار اور چیف آرگنائزر جناب استاد سلیم سیمی جٹ صاحب، جنہاں دیاں پوریاں محبتاں اور چیف آرگنائزر دے وچ جناب اسد گل صاحب، بڑی مہربانی، شکریہ، جنہاں نے محبت پیار وی سانجھی کیتی ہے اور پھبیا سجیا ہویا کبڈی میلہ اور جناب سارے ساڈے گھمن برادران، جناب ساریاں دا بہت زیادہ شکریہ۔ گھمن بردرز اور پوری ساڈی سمندری کبڈی کمیٹی کبڈی دے ودھا لئی، کبڈی the promotion لئی جناب جیہڑے کم کر رہے آ، ایہناں دا بہت بہت زیادہ شکریہ۔ پوری سمندری کبڈی کمیٹی۔ آ گیا عتیق مہر، آ گیا۔ چل وی منڈا مہراں دا عتیق مہر۔ دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، علی جٹ کھڑا، بھالو جٹ کھڑا، مہر ملی کھڑا۔ ایہہ چاچے دلاور ملی دا پت کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ او لگ گئے ادھرلے بنے علی، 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 او صدقے علی جٹ، پر نمبر ہو گیا کبڈر دے کھاتے، نمبر ہو گیا ایس سمیں ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا رانا اتا۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر استاد فاری گجر دا مان میدان دے وچ، رانے اتے دی پیندی کبڈی۔ علی جوڑا کتھے رہ گیا؟ سہیلا جٹ۔ آہ دیکھنا پینا، سہیلا جٹ دھکا ماریا اور پوائنٹ کہندے ایس ٹائم ریڈ لائن دے کھاتے، ودھیا نمبر دا وادھا، پوائنٹ اک واری فیر ریڈر دے کھاتے، ودھیا پوائنٹ دا وادھا۔ سمندری کبڈی کمیٹی دے زیر اہتمام تگڑا کبڈی کپ گھمن برادراں نے کرایا جیہڑا 202 دی دھرتی اتے۔ رات سماں ماہواں دے، چن تاریاں دی لو، پیندی ریڈ فیر اک واری گھمناں دا پت۔ جٹا کتھے رہ گیا؟ سودی والا جٹ لائیو جڑ گیا۔ اسامہ جٹ، طیب جٹ، آ میاں عمران گوس، آ جٹ ویہہ رہیا ای، آ پاسے دے سونے ورگا جٹ۔ جیٹھ ہار the what کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا۔ جٹ تے دھوڑاں پٹ ہوندا۔ آہ پوائنٹ بھالو جٹ دا۔ ایہدا کہندے ایہدا ٹچ فون نال وی مان سمان ہونا۔ 16 تریک والے دن۔ جناب طیب جٹ، اسامہ جٹ، میاں عمران غوث صاحب فوڈ انسپکٹر جی۔ بھالو ادھر آ، بھالو جٹ ادھر آ۔ بھالو جٹ اپنا انعام وصول کر آن کے۔ جناب بھائی شاتی کو اپنا انعام وصول کر آن کے۔ آ جا، آ جا ببر شیرا۔ جناب بھائی شاتی، جناب ساڈا بھائی کبڈی پروموٹر، جناب اوہدے ولوں تیرے آستے انعام، حوصلہ افزائی۔ شکریہ۔ آ گیا ادھرلے بنے رانا چادر سہیلا۔ آ سد کے سہیلے نے ٹرائی کیتی اے۔ آ جاندا ای، آ جاندا ای، آ جاندا ای، نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، جیویں ہوندا ای اڑیل گھوڑا، ہک وانگ چٹان دے ہتھ جیویں ہتھوڑا۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ آ گیا عتیق مہر، آ گیا منڈا مہراں دا، چل وی مہرا پا دے کبڈی، دیکھاں گے۔ اور انوار ملی جنے جپھے کرے اونے 500۔ مامے والو، ٹھیک ہو گیا۔ ہاں جی، ادھرلے بنے، او علی، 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 علی نے ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا عتیق مہر دے کھاتے۔ اگلی ریڈ تے رانا عطا، کبڈی پاؤن واسطے رانا عطا۔ اک واری فیر علی جوڑا کھڑ گیا، چڑھدی کلا دا سٹار، سمندری کبڈی کمیٹی دے میچ کھیڈ کھیڈ کے منڈا برانڈ بن گیا۔ علی جوڑا جٹ، سہیلا جٹ، چھوٹا حمزہ، کیہڑا کرائے گا؟ بلے بلے، علی جوڑا جٹ پنڈ 208، مانے جٹ دا بائی، عبداللہ جوڑے دا ویرا، صابر ایئر فورس دا مان، مولوی نذیر دا چہیتا، عتیق ورک دا چھندا شاگرد، پر پوائنٹ کہندے اوہ عطے دے کھاتے، ودھیا نمبر دا وادھا۔ ہاں جی، جناب چوہدری عارف محمود گل صاحب، MPA PP 104، جناب اک، جناب کسے وی تعارف دے محتاج نہیں۔ جناب MPA PP 104 چوہدری عارف محمود گل صاحب جناب تشریف لے کے آ رہے جناب، thank you. ہاں جی، جی بڑی مہربانی، شکریہ۔ اوہناں دے نال جناب چوہدری خالد محمود گل صاحب، رہنما NA 98، جناب تشریف لے کے آ رہے آ۔ ہور وی نال جناب دیگر ساڈے معزز مہمان، جناب ساریاں دا بہت بہت شکریہ کہ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آ رہے آ۔ ایہناں دیاں محبتاں دا، ایہناں دے پیار دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب چند دیر توں بعد جناب ساڈے پروہنے ساڈی سٹیج تے تشریف لے کے آ جان گے۔ جناب چیچے پردھان، چیچے ساڈے مکھ مہمان جناب چوہدری عارف محمود گل صاحب، MPA PP 104، رہنما پاکستان مسلم لیگ نون، نواز گروپ، انشاءاللہ تشریف لے کے آؤن گے۔ چوہدری خالد محمود گل صاحب، رہنما NA 98۔ جی شکیل جی۔ اوہناں دی گل نہیں کرنی اوتھے۔ ہاں جی، مہربانی کرو نا، اودھر غور کریا کرو بھٹی صاحب، کیہڑی گل ہوندی اودھر۔ بھائی صابر، ایہنوں بعد چ کر لیو، کامن کر لو، کبڈی آپاں کیری آن کریے اپنی، کبڈی نال روکو، مہربانی کرو۔ کامن کر لو ایہنوں۔ کر لین گے، بعد چ کر لین گے۔ حمزہ پیار نال ببر شیر۔ اور سمندری کبڈی کمیٹی نوں سلام آ۔ آ علی جوڑا سٹار ہو گیا کھیڈ کے سمندری کمیٹی دے میچ۔ فیر سہیلے جٹ ورگے نمولے ہیرے، اگر میں نام لواں تے بہت لمی چوڑی لسٹ سامنے بن کے آ جانی آ۔ سو سمندری کمیٹی، ابرہان لکھن بھرا جی بہت ودھیا سوچ لے کے چلے سی، اوہ سوچ مالک نے کامیاب کیتی آ۔ جداں دا ایہناں نے سوچیا سی، جداں دی گل بات سوچی سی، اوہی سیم گل بات ہو رہی آ۔ تاں سمندری کمیٹی چل رہی آ، گانہہ وی انشاءاللہ ودھیا چلے گی۔ سمندری کبڈی کمیٹی ممبران، بہت مہربانی سو، بہت بہت سارا شکریہ۔ استاد سلیم سیمی جٹ، پیندی ریڈ فیر اک واری کہندے، او گھمناں دا پت پائے گا کبڈی۔ آ دے کے پٹی کھچ فیر 2 نمبر توں۔ آ چاچے دراور ملی دا پت، ایہدا پنڈ کہندے 207۔ دیکھنا پینا۔ آ دیکھ دیکھ، لمے چوڑے سمیں توں بعد گراؤنڈاں دی فیر رونق، پر پوائنٹ کہندے صابر ایئر فورس والے دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ جی، چل وی آ گیا پہلے اپنے ریڈ تے منڈا۔ چل وی رانا چاند آ گیا، چل وی رانا چاند۔ موہرے دیکھاں گے، چار جاپھی کھڑے آ، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ علی جوڑا کھڑا، ایسیلا جٹ کھڑا۔ دیکھاں گے چھوٹا حمزہ، کیہڑا جاپھی بچ کے کرے گا دلیری؟ دیکھاں گے، ٹاپر ریڈر اے منڈا رانا چاند۔ ایہہ لگ گیا ادھرلے بنے، ٹرائی کر لئی منڈے نے 2 نمبر توں۔ دیکھاں گے ٹرائیاں پوریاں، بلے بلے ہو گئی پوری، پر نمبر ہو گیا کبڈی دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی آ گیا عتیق مہر، آ گیا منڈا مہراں دا عتیق مہر۔ موہرے دیکھاں گے علی کھڑا، اوہ بھالو جٹ کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ عمار ملی کھڑا، دیکھاں گے کی بنے گا۔ 30 سیکنڈاں دا سماں، ٹک ٹک۔ آہ دیکھاں گے علی جٹ، علی جٹ تے عتیق مہر، عتیق مہر تے جٹ، جٹ تے مہر، مہر تے جٹ۔ بلے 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 بلے۔ صدقے۔ ہائے کبڈی دے پٹاکے پے رہے آ۔ ایہنوں کہندے آ کبڈی۔ سمندری کبڈی کمیٹی والے، ڈھیر ودھائیاں ایڈا تگڑا ایہناں نے کران تے۔ سمندری کمیٹی والے، استاد بھولیا کتھے رہ گیا؟ ابرہام لکھن کتھے رہ گیا؟ آہ دیکھ لے نظارے سمندری کمیٹی دے، آہ دیکھ لے کارنامے سمندری کمیٹی دے۔ ایہنوں کہندے انکھ منکھ والی کبڈی، ایہنوں کہندے آ سمندری کمیٹی۔ ایتھے ہوندا نا وحیدہ گجر، بگو گجر ہوندا، فیر ہور چس آؤنی سی۔ آہ پیندی ریڈ فیر اک واری، آہ راجپوت رانا چاند تے پوائنٹ کہندے ایس ٹائم۔ جی جناب چوہدری ہارون محمود گل صاحب، MPA PP 104، رہنما پاکستان مسلم لیگ نون نواز گروپ، جناب تشریف لے کے آ رہے ہیں۔ Welcome, welcome, خوش آمدید جناب، ست بسم اللہ جناب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم جناب، ست بسم اللہ۔ چوہدری ہارون محمود گل صاحب جناب تشریف لے کے آ گئے آ، MPA PP 104، ایہناں دی محبت دا، ایہناں دے پیار دا بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ آ گیا رانا عطا، چل وی رانا عطا، پا دے ببر شیرا کبڈی۔ آ گیا رانا عطا میدان دے وچ، دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، کیہڑا جاپھی کرے گا ودھ کے ٹرائی؟ کدی سجے کدی کھبے، اور 30 سیکنڈاں دا سماں بیتے گا۔ سوہیلا، سوہیلا جٹ، سوہیلا جٹ تے رانا عطا، رانا عطا، رانا عطا، رانا عطا۔ نمبر ہو گیا ایس سمیں رانے عطا دے کھاتے۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ کبڈی پاؤن واسطے منڈا عتیق مہر، چل وی منڈا مہراں دا آ گیا میدان دے وچ۔ دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے، بھالو جٹ کھڑا، کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ کہندا اک نہیں، دو نہیں، تن نہیں، اسیں آں چار بھرا، تے جیہڑا چنگا لگدا توں ہتھ اوس نوں لا۔ دیکھاں گے، اوہ لگ گیا بھالو، بھالو جٹ، جٹ، جٹ۔ آ صدقے جٹا، چک دے پھٹا، بلے بلے بلے۔ ہاں، ہاں، پر پوائنٹ عتیق مہر دے کھاتے جناب۔ شکریہ ادا کراں گے جناب ساڈے چیچے پروہنے۔ اور کہندے کہ رانا چاند ڈبل کبڈی پا رہیا سمندری کمیٹی دے وچ، اصول آ کہ اک پلیئر لگاتار دو کبڈیاں پا سکدا۔ ایہنوں کہندے آ محنت۔ رانا چاند ڈبل کبڈی۔ آ جوڑا، جوڑا فیر نکلیا باہر، اک واری کیتی آ ٹرائی، آ ڈگ پر پوائنٹ کہندے اوہ رانے چاند دا۔ ایہہ ڈبل کبڈیاں پاؤندا، فاری گجر مان کردا۔ جی جناب شکریہ، ساڈی سٹیج تے جناب تشریف لے کے آئے جناب فرزند سمندری چوہدری یار محمود گل صاحب، MPA PP 104، جناب تشریف فرما نیں، سدا بہار MPA Chaudhry یار محمود گل صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ست بسم اللہ، ویلکم جناب، کھڑے متھے، کھلیاں باہاں جناب، جی آیاں نوں۔ چوہدری یار محمود گل صاحب، MPA PP 104، جناب ساڈے سمندری دا فخر، سمندری دی سیاست دا اچا سچا نام، جناب بابا جی مظہر علی گل صاحب مرحوم، اوہناں دے فرزند ارجمند MPA PP 104 Chaudhry Arif Mahmood گل صاحب تشریف لے کے آئے۔ ویلکم جناب، ست بسم اللہ، سدا بہار MPA۔ جی، کبڈی پاؤن واسطے چل وی آ گیا رانا عطا، چل وی رانا عطا، پا دے کبڈی۔ دیکھاں گے موہرے چار کھڑے آ، کیہڑے جاپھی کرے گا ٹرائی ودھ کے؟ دیکھاں گے کدی سجے کدی کھبے، 30 سیکنڈاں دا سماں بیتے گا۔ دیکھاں گے، آؤ آؤ، ٹرائی کر لئی۔ او پیار نال، پیار نال، کوئی گل نہیں۔ کہندا جوڑا پر ریڈر دا۔ کول ای رکھ پٹھیاں سدھیاں۔ آ چلیا اتا مربے دی سیر نوں۔ پوائنٹ کہندا جی اتے ببر شیر نے جوڑے اپنی ہک دے اتے۔ عتیق مہر فیر میدان دے وچ آ گیا۔ عتیق مہر دا بولیا ہویا دھاوا چواں اتے۔ اک نئیں آ گیا علی جٹ، چیچہ وطنی دی دھرتی، نال آ گیا عمیر ملی، چودھری یار محمود گل جی لیندے پئے نیں پورا ٹھاٹھا تے کبڈی کپ دا تے پوائنٹ کہندے اوہ عتیق مہر دے کھاتے۔ عتیق مہر نے کیتا نمبر دا وادھا۔ چودھری یار محمود گل جی، بہت مہربانی سر، بہت بہت شکریہ۔ جناب شکریہ۔ جناب چودھری یار محمود گل صاحب، سدا بہار MPA، PP 104، جناب اوہناں نے 2000 روپیہ ساڈے واسطے محبت، پیار، حوصلہ افزائی، بہت مہربانی، شکریہ۔ چودھری یار محمود گل صاحب، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا بہت زیادہ شکریہ۔ ساجد جٹ صاحب، تہاڈا وی شکریہ جناب، thank you. جناب بابا جی چودھری مظہر علی گل مرحوم، اللہ پاک جنتاں دے وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرمائے۔ اوہناں دے فرزند ارجمند جناب چودھری عارف محمود گل صاحب، MPA، PP 104۔ جناب لو جی، ریویو دی منگ کیتی جا رہی ہے۔ ریویو دیکھو جی، اور پوائنٹ we دس دیو کنے کنے پوائنٹ ہے۔ بھائی جی، ڈیرا لاتا جی، چلو ٹھیک ہے۔ کبڈی پاؤن واسطے۔ ہاں جی، اور جناب شکریہ ادا کراں گے۔ تشریف فرما نیں جناب چودھری حبیب باجوہ صاحب ولوں 1000 روپیہ، محبتاں دا شکریہ۔ اور چودھری خالد محمود گل صاحب، رہنما NA 98، جناب اوہناں دا وی شکریہ۔ حاجی جناب قادر صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ حاجی عبدالقادر صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ کہ تشریف لے کے آئے، اوہ وی سٹیج تے تشریف فرما نیں۔ ایدھرلے بنے دیکھاں گے، آ صدقے، آ جاندا منڈا گھمنا دا۔ پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی کون پائے گا؟ کبڈی پاؤن واسطے منڈا رانا اتا، ڈالے تے بنی سکھاں دی تویتڑی۔ چل وی آ گیا رانا اتا، چل وی اتے آ پا دے کبڈی۔ دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے آ، کہندا رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں۔ چودھری عارف محمود گل صاحب، رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، تے ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا سانوں اپنے یاراں دا، پارس کدی پیتی آپاں وسکی یا رم نہیں۔ 24 گھنٹے نشہ رہندا سانوں اپنے یاراں دا، پارس کدی پیتی آپاں وسکی یا رم نہیں۔ جناب ساڈے سدا بہار MPA، PP 104، Chaudhry عارف محمود گل صاحب سٹیج تے بیٹھے آ اور رہنما NA 98 Chaudhry خالد محمود گل صاحب، اوہ وی تشریف فرما نیں جناب، اوہناں دا وی بہت بہت زیادہ شکریہ۔ ایدھرلے بنے آ گیا ریڈ تے منڈا، دیکھاں گے پورے چار چوناں دے وچوں، ایہہ آ صدقے، آ ٹرائی کر، آ جٹ، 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 جٹ۔ آ صدقے، او سمندری کمیٹی والے، آ سرا ہو گیا، آ برہان لکھن، آ مظہر ڈوگر کتھے رہ گیا؟ بھولا گجر، زاہد جٹ جی، ایہہ سمندری کمیٹی نے ایہہ سرا کرا چھڈیا۔ اک اور کبڈی کپ کہندے کامیابی ول۔ پوائنٹ اک واری فیر جاف لین دے کھاتے۔ چودھری عارف محمود گل جی لیندے پئے نیں ٹھاٹھائی دے کبڈی کپ دا۔ چودھری عارف محمود گل کہ جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ، تینوں جے سلام نہیں کردا، رہن نہیں دینا گٹے ہتھ، تیرے ہتھ وچ دے چھڈیا اے ہن پیا موجاں لٹے ہتھ۔ جناب چودھری عارف محمود گل صاحب، MPA، PP 104، آ صدقے رانا چاند، آ جاندے رانا چاند، پوائنٹ the کر گیا وادھا۔ جناب بڑی مہربانی، شکریہ۔ جی بڑی مہربانی، شکریہ۔ جناب سٹیج تے جنے وی ساڈے پروہنے بیٹھے آ، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ یار اتھے بندے گھٹاؤ، ہیلو، او اتھے بندے نمبراں والے کاہتوں کھلوتے آ؟ ہاں جی، اوہ دیکھاں گے۔ ریفری صاحب دا جیہڑا وی اشارہ، ریفری دا جو اشارہ۔ اے مہر ملی کر گیا پکڑ مضبوط۔ تے اوہ پوائنٹ فیر کہندے ریڈر دے کھاتے۔ 1 منٹ یار بھائی صاحب، ریفری صاحب 1 منٹ نا، بندے پچھے کریے کسے طریقے آپاں۔ بابا جی، آہ نمبر والے جیہڑے بندے کھڑے نیں، مہربانی کرنی گھمن صاحب، بندے سارے پچھاں کر دئیے آپاں۔ بکر کتھے؟ بکر گھمن، بکر میرے کول 1 منٹ آئیں بھرا، بندے پچھے کریں کسے طریقے یار، ایداں کبڈی تھوڑی ہونی اے۔ آہ بندے پچھے کر۔ آہ جیہڑا وی مسئلہ ساجھ نوں پیار نال حل کر لو، کبڈی شروع کریے آپاں۔ جناب چودھری عارف محمود گل لیندے پئے نیں ٹھاٹھ اج دے کبڈی کپ دا۔ جناب چوہدری عارف محمود گل جی، بہت مہربانی سر، بہت بہت زیادہ شکریہ۔ لیندے پئے نیں پورا چس MPA PP 104 سمندری، لیندے پئے نیں پورا کھٹ فائدے کبڈی کپ دا۔ پہلی ریڈ فیر اک واری رانا عطا میدان دے وچ، استاد پھیری دا چہیتا، سمندری کبڈی کمیٹی دے زیر اہتمام تگڑا کبڈی کپ۔ استاد بھولا گجر، بڈو گجر، ویدا گجر، برہان لکھن، مظہر ڈوگر، زاہد جٹ، عدنان باٹھ تے آہ پوائنٹ فیر، فیر کہندے رانے عطے دے کھاتے۔ استاد سلیم سیمی جٹ، لیجنڈ کبڈی کھڈاری، سمندری کبڈی کمیٹی ممبران، جنہاں دی کہندے زیر اہتمام اج دا تگڑا کبڈی کپ تے پوائنٹ فیر اک واری رانے عطے دے کھاتے نمبر دا وادھا۔ دوئے پاسے 208 دی دھرتی ولوں صوفی سکھاوت کبڈی کلب ولوں منڈا چڑھ چڑھ ایڈا بندہ، مار مار ہلے، تن وچ گبھرو دی ہوئی بلے بلے، پت ہے ماں دا، پنجاب دا ایہہ لاڑا، پنڈ وچ کیہڑا ہے جو بھار ایہدا جھلے۔ جٹ کہندا جھلاں گا بھار، جٹ کہندا بلے بلے کراواں گا، پر گھمن تے پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ بھالو جٹ، میاں عمران گوس، طیب جٹ، اسامہ جٹ، پر پوائنٹ کہندے اوہ گھمن دے شیر دے کھاتے، ودھیا نمبر دا فیر اک واری وادھا۔ پہلی کبڈی رانا چاند اک واری فیر، استاد پھاری گجر دا مان پائی گیا کبڈی، سکھاں دی تلی تنیاں ڈوڑے اتے۔ آ دیکھ فیر اک واری کیتی آ ٹرائی، جوڑا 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 تے نمبر کہندے اوہ رانے چاند دے کھاتے، نمبر دا فیر وادھا، پوائنٹ اک واری فیر رانے چاند دے کھاتے۔ ایہنوں کہندے انکھ منکھ والی کبڈی، ایہنوں کہندے۔ آہ دیکھ دیکھ رانا، اک ہور ہوندے، اک ہور رانا، اک ہور۔ آہ پوائنٹ کہندے رانے چاند دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ استاد جی، کی مسئلہ بندا پیا؟ جی کرو جی، کرو۔ اور البرکت سلیم کبڈی کلب اگر میچ ون کرے گی، شاتی جٹ جی، شہادہ گجر بگ سپانسر، اوہناں نوں کہندے 10,000 روپیہ نقد کیش پرائز جائے گا۔ اگر صوفی سکھاوت اپنا میچ ون کرے گا جی، البرکت سلیم کبڈی کلب۔ آہ پوائنٹ فیر اک واری ریڈر دے کھاتے، نمبر دا وادھا۔ اگر البرکت سلیم کبڈی کلب میچ کرے گا ون، شہادہ گجر بگ سپانسر شاتی جٹ ولوں جائے گا روپیہ 10,000۔ کبڈی کیہڑا منڈا پائے گا؟ ہاں جی، میچ کمپلیٹ ہے جی۔ دوواں ٹیماں نے سکور کی آ، پوائنٹ کی آ، ایہہ ذرا شیئر کریے آپاں۔ ہاں جی، پوائنٹ دسو جی، پوائنٹ والا بندہ ایتھے آ جائے، پوائنٹ تے لے کے آ ایدھر یار۔ جی، عمر مقصود صاحب، ایڈووکیٹ 207، thank you. لو جی، البرکت سلیم کبڈی کلب 207 دے پوائنٹ نیں 33 اور صوفی سخاوت کبڈی کلب 208 دے پوائنٹ نیں 26۔ اک واری تاڑی مار دیو ٹکا کے۔ جناب غلام مصطفیٰ تتلا صاحب ولوں 1000 روپیہ، جناب محبتاں دا، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ۔ او بھائی کتھے لے؟ ٹیماں لائن اپ کراؤ جی، ٹیماں لائن اپ، ٹیماں لائن اپ، ہلے گراؤنڈ خالی کرو، گراؤنڈ کلیئر کر دیو۔ او ہالے فائنل رہندا بھرا، فائنل۔ اجے فائنل میچ ہونا وا، ٹیماں لائن اپ کرو، ٹیماں لائن اپ کرو جی، ٹیماں لائن اپ۔ جناب چوہدری خالد محمود گل صاحب رہنما NA 98 نہیں آئے، جناب اوہناں دی نمائندگی جناب اوہناں دے بھائی جناب چوہدری عارف محمود گل صاحب کر رہے نیں، MPA PP 104، جناب فخر سمندری، فرزند سمندری، جناب چوہدری عارف محمود گل صاحب، حاجی عبدالقادر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ حاجی عبدالقادر صاحب۔ جی، 2000 روپیہ فیر جناب چوہدری عارف محمود گل صاحب نوں، ایہناں دی محبت دا بہت شکریہ جناب، thank you. یار فائنل ہونا وا، بندہ کوئی نہ گھر نوں جاوے اور گراؤنڈ خالی کر دیو۔ اور فائنل واسطے ٹیم گراؤنڈ چ آ جاؤ، فائنل واسطے۔ فائنل واسطے ٹیم آ جاؤ گراؤنڈ چ، مہربانی۔ بہت شکریہ یار۔ چلو جی، گراؤنڈ کلیئر کر دیو جناب، ساڈے پروہنے، دوواں ٹیماں نال یادگاری ملاقاتاں، یادگاری ہینڈ شیک۔ ہیلو، جناب الطاف گھمن صاحب ایڈووکیٹ۔ آف سندھ۔ چلو یار، گراؤنڈ کلیئر کر دیو بھائی جی، گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ کلیئر کر دیو۔ اور فائنل بھائی اس توں وی تگڑا ہونا۔ لو جی، 10 منٹ the time آ۔ استاد سلیم سیمی جٹ صاحب ولوں سختی نال اعلان ہو گیا، 10 منٹ the time آ۔ ٹیم فائنل واسطے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ فائنل میچ واسطے ٹیم گراؤنڈ چ آ جاؤ، 10 منٹ the time آ۔ اور اج دے اس پورے میلے the credit جاندا استاد سلیم سیمی جٹ دے سر تے۔ جناب، اج دے پورے میلے دی پگ استاد سلیم سیمی جٹ دے سر جاندی آ۔ اور پوری ساڈی سمندری کبڈی کمیٹی، جنہاں دا پورا پیار اس ایونٹ دے نال، اس کپ دے نال، جناب، جنہاں دیاں پوریاں محبتاں، پوری سمندری کبڈی کمیٹی، سارے ممبران دا بہت بہت زیادہ شکریہ، thank you جی۔ وسیم رندھاوا جٹ صاحب، جناب ساڈے بھائی چودھری طارق جٹ صاحب، مہربانی، شکریہ جناب، thank you. محبتاں دا، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ۔ ویلکم، ست بسم اللہ جی۔ چودھری وسیم رندھاوا جٹ صاحب، جناب چک نمبر 214۔ اور جناب چودھری طارق جٹ صاحب، تہاڈا وی شکریہ۔ ایہہ ساڈے بھائی اے، جنہاں دیاں محبتاں، جنہاں دا پیار جناب کبڈی دے نال۔ اودھر جناب ساڈے پروہنے جناب یادگاری ملاقاتاں کر کے جناب واپس جناب سٹیج تے آ رہے۔ جناب شکریہ ادا کراں گے چودھری عارف محمود گل صاحب۔ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہنے آں۔ چودھری عارف محمود گل صاحب، MPA PP 104، رہنما پاکستان مسلم لیگ نون، نواز گروپ، جناب۔ جی جناب، شکریہ۔ جناب تشریف لے کے آئے چودھری عارف محمود گل صاحب، جناب MPA PP 104، رہنما پاکستان مسلم لیگ نون، نواز گروپ، حاجی عبدالقادر صاحب، تہاڈا وی شکریہ، مہربانی۔ اور دیگر نال جناب جنے وی دوست احباب تشریف لے کے آئے چودھری عارف محمود گل صاحب دے نال، سب دا بہت بہت زیادہ شکریہ۔ گراؤنڈ کلیئر کر دیو، گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ خالی کر دیو۔ جی، بڑی مہربانی، شکریہ جناب، thank you. جناب عباس تتلا صاحب، رانا تنویر صاحب اور سانول تتلا، عرفان ناگرا، جناب انہاں دا بہت زیادہ شکریہ۔ اور نوید ریار، جناب شکیل جٹ صاحب، اور جناب نال نال شکریہ ادا کراں گے جناب چودھری عارف محمود گل صاحب، MPA PP 104، اوہناں ولوں کمیٹی نال 50,000 روپیہ تعاون ہویا۔ تعاون اچھا لگا تے اک واری MPA صاحب واسطے تاڑی ٹکا کے مار دیو۔ 50,000 روپیہ سکہ راج الوقت حکومت کمیٹی نال 50,000 روپیہ چودھری عارف محمود گل صاحب MPA اوہناں ولوں تعاون ہویا۔ انہاں دے تعاون دا، انہاں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ، thank you. Ground خالی کرو تے فائنل میچ واسطے ٹیم ذرا گراؤنڈ چ آوے ہن۔ فائنل میچ واسطے ٹیم ذرا مہربانی کرنی اے، گراؤنڈ دی رونق بنے، فائنل میچ کرائیے آپاں۔ اور جناب شکریہ، جناب سٹیج تے بیٹھے آ جناب چودھری شہری کنگ صاحب، رائل کنگ بیکری کھدرانوالہ۔ جناب ایہہ جناب کافی دیر تے جناب آ کے بیٹھے سٹیج تے اور کبڈی نوں انجوائے کر رہے، جناب انہاں دا بہت شکریہ۔ چودھری شہری کنگ صاحب، جناب رائل کنگ بیکری کھدرانوالہ، جناب بہت مہربانی، شکریہ۔ اور جناب شکریہ ادا کراں گے جناب، محبتاں دا شکریہ جناب، thank you. جناب چاچو جی نذیر عرف بھولا جٹ 225 جگاواں، بلال کٹ پیس سمندری، بہت شکریہ۔ میاں عامر صاحب، تہاڈا وی شکریہ۔ بابا جی عبدالرشید عرف شہیدی صاحب، افضل الیکٹرانکس، اڈا ظفر چونک، میاں انس صاحب، تہاڈا وی شکریہ۔ اور میاں طیب صاحب، 786 کریانہ سٹور، CEO جناب کھدرانوالہ، میاں طیب صاحب، تہاڈا وی بہت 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 زیادہ شکریہ دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ اور گھمن برادرز، جناب انہاں دا بہت زیادہ شکریہ۔ اور پوری سمندری کبڈی کمیٹی، سمندری کبڈی کمیٹی زندہ باد، زندہ باد، زندہ باد۔ سمندری کبڈی کمیٹی دا پورا پیار، پوریاں محبتاں اج دے اس کبڈی کپ دے نال، اج دے اس کبڈی میلے نال محبتاں پوریاں سمندری کبڈی کمیٹی نال جناب، جنہاں دیاں پوریاں محبتاں، جناب انہاں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب اسیں شکریہ ادا کراں گے جناب، thank you جی۔ میاں عامر صاحب ولوں جناب ساڈے واسطے۔ میاں طیب صاحب۔ جناب، ایہناں ولوں جناب میاں انس صاحب افضل الیکٹرانکس والے، ایہناں ولوں 1000 روپیہ اور 2000 روپیہ جناب۔ اس توں پہلاں جناب ساڈے بھائی میاں طیب صاحب جناب، اوہناں ولوں 2000 روپیہ جناب، ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you. محبتاں دا، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ جناب، حوصلہ افزائی دا شکریہ۔ اور بھائی آپاں تہانوں دس رہے آں، ایہہ جیہڑا سارا میلہ سجیا نا اج دا، ایہہ جنا وی میلہ سجیا جناب، ایہہ ساڈی سمندری کبڈی کمیٹی جیہڑی ہے جناب، جنہاں دے زیر اہتمام اج دا ایہہ کبڈی کپ ہو رہیا اور کامیابی ول جا رہیا۔ جناب بھائی زاہد جٹ، جناب بھائی برہان لکھن، بھائی بھیتا گجر، استاد عمران بھولا گجر، رانا آتی، جناب بھائی برہان لکھن، دلان باٹھ اور جناب استاد سلیم سیمی جٹ، سردار مظہر ڈوگر اور جنے وی جناب ساڈے بھائی ہے اور صابر میرا ویرا ایئر فورس والا، بابا نذیر صاحب، لالا امر صاحب، ایہہ جنے وی جناب ممبران نیں جناب، جیہڑے محبتاں سانجھیاں کردے آ جناب، ساریاں دا پیار ہے، ساریاں دیاں محبتاں نیں۔ سمندری کبڈی کمیٹی جناب، جیہڑی کبڈی دے ودھا لئی، سمندری کبڈی کمیٹی کبڈی the promotion لئی اور کبڈی کھڈاریاں دی بہتری لئی جناب، کسے وی کھڈاری نوں کوئی سٹ چوٹ لگدی آ تے اوہناں دے گھر جا کے جناب اوہناں دے نال جو کجھ جناب ہوندا جناب، ایہہ محبت کردے، تعاون کردے اوہناں دے نال۔ اس کر کے جناب جیہنوں جیہنوں میچ چنگے لگے نا، اک واری سمندری کبڈی کمیٹی واسطے ایمانداری نال تاڑیاں مارو، مارو تاڑیاں اک واری ٹکا کے یار۔ جی بہت شکریہ۔ پوری جناب ساڈی سمندری کبڈی کمیٹی، جنہاں دا پورا پیار، کیونکہ جیہڑی گل ٹھیک ہوندی اوہ کرنی چاہیدی ہے جناب۔ ایہہ بہت اچھے کم کر رہے آ اور اگانہہ اگانہہ انشاءاللہ اس توں اچھے کم کرن گے جناب، کبڈی واسطے، کبڈی کھڈاریاں واسطے انشاءاللہ۔ اور فائنل میچ واسطے ذرا ٹیم گراؤنڈ دی رونق بن جے۔ 5 منٹ the time اور عارف ڈی جے ساؤنڈ سسٹم، عاشق بھاجی بہت مہربانی ہے، اچھی آواز مہیا کیتی۔ عارف ڈی جے ساؤنڈ سسٹم، بہت مہربانی، اس دا بہت شکریہ۔ جس طرح کہ بھٹی صاحب گل کر رہے سی سمندری کمیٹی دی، سمندری کمیٹی جدوں بنی آ، چند کوچ نال جڑے سیگے۔ جداں جداں پرانی ہوندی گئی آ، کوچاں نوں پتہ لگدا گیا بئی کمیٹی کم ودھیا کرن ڈئی اے، کبڈی بارے چنگا سوچدی پئی اے۔ فیر اوداں دے لوک نال جڑدے گئے نیں، کھڈاری کوچ نال جڑدے گئے نیں۔ فیر کہندے کہ اج اوہ ٹائم آ گیا کہ سمندری کمیٹی وچ نکے نکے کھڈاری سی، اج اوہ مالک نے ٹائم لایا، کہندا کہ سمندری کمیٹی وچ جنے وی کھڈاری نیں، ودھ توں ودھ نیں، سارے سٹار نیں۔ ایہہ سلام ہے زاہد جٹ ہوناں نوں۔ ایہہ سلام اے زاہد جٹ ہوناں نوں، عدنان باٹھ ہوناں نوں، ابرہان لکھن میرا بائی اے، اور نال نال استاد عمران بھولا گجر، استاد بگو گجر، ویدا گجر، اور نال استاد سلیم سیمی جٹ، اور نال سردار مظہر ڈوگر، بگو گجر، چیک نمبر 214، اور دیگر جنے وی نال متر نیں، سب دی جرات نوں سلام آ، سب دے پیار نوں سلام آ کہ 2 سال توں کمیٹی چلا رہے نیں۔ جتھے کتے میچ ہوندا، پلیوں تیل پوا کے جاندے نیں، جا کے اس ایونٹ نوں کامیاب کردے نیں۔ ایہہ سمندری کمیٹی دی جرات نوں سلام آ، ایہناں دے پیار نوں سلام آ کہ کبڈی پروموٹ کردے پئے نیں اور چھوٹی کبڈی بارے سوچدے نیں۔ ویٹ the kabaddi پروموٹ کیتا نیں ایہناں نے، ایہناں نے فیر پنڈاں تھاواں دی کبڈی پروموٹ کیتی آ۔ اگے نہیں سی پنڈاں تھاواں دے کھڈاری ہوندے، اگے کمیٹی باہروں پنج ست اوپن پا کے کپ گھر ہی رکھ لینا، لیکن ایہہ سمندری کمیٹی نے کہندے بالکل طور تے کم ختم کر کے پنڈ دی ٹیم بناؤن، پنڈ دی ٹیم تیار کیتی اور پنڈاں تھاواں دی ٹیم نوں پروموٹ کیتا، پنڈاں تھاواں دی ٹیم نوں سپورٹ کیتی۔ اج کہندے کہ کلے کلے پنڈ دی ٹیم آپو اپنی بڑی تگڑی ٹیم آ۔ ایہہ سارا جیہڑا سلوٹ آ، جیہڑا سلام آ، ایہہ ساڈی سمندری کمیٹی نوں آ۔ سمندری کمیٹی زندہ باد، جنہاں نے تیل بام گریس کہندے سمندری چوں بالکل طور تے کیتی ختم ہے۔ تیل بام گریس توں بغیر کہندے منڈے کھیڈدے نیں اور بہت ودھیا جنہاں دا رزلٹ بعد چ دیندے نیں۔ سمندری کمیٹی زندہ باد۔ فیر کہندے ٹائم دی بہت قدر کیتی آ۔ آواز مارن دی ٹیماں نوں گراؤنڈ چ لوڑ نہیں پیندی۔ جیہڑا ٹورنامنٹ سمندری کمیٹی دے زیر اہتمام ہوندا، اس ٹورنامنٹ وچ کسے وی ٹیم نوں ٹائم دین دی یا آواز مارن دی لوڑ نہیں ہوندی۔ ٹائم نال ٹیماں گراؤنڈ چ ہوندیاں، ٹائم نال میچ شروع ہوندا اور ٹائم نال کہندے میچ ختم ہوندا۔ صرف اور صرف ایہہ ساڈی کمیٹی دی وجہ توں، کمیٹی نوں سلام آ۔ سمندری کبڈی کمیٹی زندہ باد، زندہ باد، زندہ باد۔ لو جی، بکر گھمن ولوں، استاد سلیم سیمی دے شیر ولوں، استاد سلیم سیمی واسطے اچیچا طور تے پگ نال مان سمان ہوئے گا اور اک سوٹ نال مان سمان ہوئے گا۔ اک واری تاڑیاں مارو یار، ایہہ استاد دی قدر آ، استاد دا احترام آ، استاد واسطے محبت تے پیار اے، لاڈ اے۔ ابوبکر بھرا آہندا، ابوبکر بھرا کہندا، استاد سلیم سیمی میرے کول آوے تے میں استاد سلیم سیمی دے سر پگ بنھاں اور سوٹ نال مان سمان کراں۔ ایہہ جناب ابوبکر گھمن ساڈا بئیرا، جناب اوہدے ولوں پگ بنھی جانی اے استاد سلیم سیمی جٹ دے۔ جناب پگ نال مان سنمان کرنا، جناب پگ بنھنی اے۔ جناب ایہہ ابوبکر گھمن، جناب جیہدا پورا پیار اج دے اس کبڈی کپ نال، پوریاں محبتاں۔ جناب ایہہ پگ بنھے گا جناب استاداں دے استاد، جناب سابقہ لیجنڈ کبڈی کھڈاری، سابقہ سپر سٹار کبڈی کھڈاری، جناب استاد محترم استاد سلیم سیمی جٹ، اوہناں دے پگ بنھی جائے گی۔ جناب ابوبکر گھمن پگ بنھے گا۔ استاد سلیم سیمی جٹ جی، ساڈے لاگے آؤ ایتھے، مہربانی۔ جناب استاد محترم استاد سلیم سیمی جٹ صاحب، جناب اک اچا سچا نام بئی سمندری کبڈی دے وچ، کبڈی دے ودھا لئی، کبڈی the promotion لئی جنہاں the effort ہے، جیہڑے کم کر رہے ہے۔ جناب ایہہ سپیشل جناب نال، ہاں جی، لو جی، اک سوٹ تے نال پگ بنھی جائے گی۔ کیا بات ہے جناب! ایدھر نوں کیمرے ول نوں آپاں دیکھنا جی۔ جناب ایہہ ساڈا ویرا ابوبکر۔ استاد جی، تھوڑا ایدھر نوں ہو جاؤ جی۔ استاد جی، ایتھے آؤ، اک منٹ لاگے۔ استاد جی، لاگے آؤ تھوڑا ایدھر نوں جی۔ استاد جی، ایتھے لاگے آؤ۔ لو جی، اک واری حق نہیں رکھنا، تاڑیاں مارو بکر واسطے یار۔ ایہنوں کہندے آ استاد دی سیوا پیار، ایہنوں کہندے آ لاڈ۔ استاد نوں بجایو۔ ہاں، ایہہ اوکے جی۔ سائیڈ تے ہو گئے، سائیڈ تے ہو گئے۔ بھائی ڈھول۔ ڈھول۔ چاچا، اک منٹ کھلو جا۔ چاچا، اک منٹ، گل بات کر لئیے آپاں۔ چاچا، لائیو جاندے آں آپاں۔ لو جی، اک واری تاڑیاں ٹکا کے مارو، بکر گھمن ولوں اچیچا طور تے پگ بنھی جا رہی ہے استاد سلیم سیمی واسطے۔ ایہنوں کہندے آ محبت، ایہنوں کہندے آ استاد دا احترام، ایہنوں کہندے آ پیار۔ پروردگار نے ڈھیر عزت نال نوازیا استاد سلیم سیمی جٹ دے۔ کہندے پگ بنھی جا رہی اے، ایہہ استاد دا احترام اے، استاد واسطے محبت اے، ایہہ مان اے کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے آ لوک پنجابی۔ بکر گھمن ولوں اچیچا طور تے سوٹ نال مان سمان اور اک پگ نال مان سمان ہویا جی۔ ہاں جی۔ آؤ صدقے استاد جی، فیر مالاں پے گئیاں۔ استاد جی، فیر مالاں پے گئیاں۔ جناب پگ نال مان سمان، نال سوٹ۔ جناب ابوبکر گھمن ولوں، ابوبکر گھمن ولوں کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم ہے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ ایہہ پنجابی ہون دا ثبوت ہے جیہڑی پگ بنھی گئی ہے، جیہڑی جناب پگ بنھی گئی ہے استاد سیمی جٹ دے ابوبکر گھمن ولوں۔ اور کہندے نیں کہ او بھا ڈھول، اک منٹ ہویا یار، گل بات کر لیں تہانوں، تیری مہربانی۔ اور یار، ایہہ والی گل اے، بڑی محبت والی گل اے کہ بکر نے پنڈ سد کے اینی سیوا کیتی اے، اینا احترام کیتا اے کہ تاڑیاں اک واری شاگرداں واسطے مارو ہاں تاڑیاں ٹکا کے۔ جیو بکر ببر شیرا۔ بکر، اللہ پاک تینوں سلامت رکھے۔ بکر بھرا، دعا اے کہ پروردگار تینوں کامیاب کرے، پروردگار ایداں ہی ہسدیاں وسدیاں رکھے، پروردگار نظرِ بد توں بچاوے۔ استاد سلیم سیمی جی، میرے کول اک منٹ آؤنا۔ استاد جی، اک منٹ میرے کول آؤنا۔ استاد جی، اللہ نے بہت عزت دتی اے، فیر کھڈاری بڑے بس، بس، بس۔ استاد جی، کھڈاری بڑے ودھیا ہوئے جے ماشاءاللہ، اپنے سمیں چ برانڈ تگڑا پرفارم کیتا تے اج تہاڈے شاگرد نے پنڈ کپ کرایا، فیر پگ بنھی آ، احترام کیتا، عزت کیتی، باپو جی ہوناں نے، ساریاں نے بڑا پیار کیتا۔ کداں لگدا پیا؟ شکر الحمدللہ۔ السلام علیکم ساریاں ویراں نوں۔ ایہہ میرا شاگرد نہیں، میرا پت وی آ، بھنیواں وی آ، سارے رشتے ایہناں نال۔ تے ایہنے بڑا اچھا کلے نے ایونٹ ایہہ کرایا، نال اپنے چاچے، بابے، تائے سارے لے کے۔ تے ایہدے واسطے بڑا وڈا کم سی جیہڑا ایہنے کرا چھڑیا۔ مینوں امید نہیں سی، لیکن بہت اچھا انتظام ای، ہر شے کیتی آ۔ تے شکریہ ایہناں دا بھائی۔ بہت مہربانی استاد جی۔ اک واری تاڑیاں ٹکا کے مارو گھمن واسطے۔ جی، مارو تاڑیاں اک واری ٹکا کے استاد واسطے جی۔ بہت شکریہ ابوبکر گھمن صاحب۔ ایہہ میری چماں گولی آ، مینوں ہو گیا پیار ایہدے نال، قسم خدا دی دلوں۔ شکیلا 45 والا۔ ہائی گائز، السلام علیکم، کی حال چال اے تہاڈے؟ تکڑے۔ ساڈا مٹھا یار، پیارا یار شکیلا، 45 آلا، گوجرے آلا، چمہ گولی۔ اچھا، کھلو یار، چبڑ کھانے آ۔ تے ساڈا مٹھا یار، پیارا یار، اج اسیں آں وی 202 کھدر آلا۔ تے بڑا پیار، بڑی محبتاں، ماشاءاللہ۔ کی؟ سپورٹ نواں لاہور۔ جی، مان سپیئر پارٹس آلا اسد گل بھرا سد رہیا۔ صوبہ پنجاب، ضلع فیصل آباد، تحصیل دھانیلہ، بھٹے، 393 0341 61393 چسکے۔ کملی دنیا ریس کریندی، 202 کھدر آلا۔ بٹیرے دی بوٹیاں، چبڑاں دے گوڈے، سپ دے گوڈے، ٹیلی لیلی، ٹیلی لیلی، ٹیلی لیلی۔ ٹھنڈا پانی لڈ اتے پا، سڑ گئیاں لال بلیاں۔ جدوں سوواں منجی دے نیڑے ہوواں، منجی دے۔ 85 لکھ روپیہ۔ شکیلیا، ددھ پن کے پی لیا کر۔ مننی تے توکڑی ساڈی گل بہہ کے وی سن لیا کر۔ سانوں تیرے نال ہو گئی چمہ گولی، I love you the to. Live چلدا پیا ای لاہور سپورٹ، یس کمانڈو یوکے، چمہ گولی سپنا۔ تے کی ناں اے تیرا اپنا؟ چل بمسی۔ دوویں لاہور، اسد گل، یس کمانڈو۔ ہاں جی۔ ایسے پنڈ دا سانوں آہندے نیں چمہ گولی، دل دی تھاں کرائی نے، مبارکاں۔ سبانی تلا، یس کمانڈو۔ سبانی تتلا، یس کمانڈو، سوئی گیس۔ اسد گل، یس کمانڈو، چمہ گولی، I love you the to, 3، 4، 8، 9، 10۔ سپنا ذرا اپنا بتا دے پٹاکے، میں تے ڈر گئی۔ نشا پومی۔ نشا پومی۔ چلو جی۔ آ پیسے کڈھو، دال وی کھا لو، روزے ای رکھے تسیں۔ پورا پاکستان پھریا پر تسیں دال نہیں کھادی۔ کڈھ لو 202 والیو پیسے۔ آ بل وی آیا ای۔ اور اک اعلان بھائی سپورٹ اپنا مہر عثمان اشرف جی۔ ہیلو۔ اک منٹ بھٹی صاحب۔ اور اسد گل بھرا، اوہدا بھرا، بھراواں ورگا یار، بھراواں ورگا یارانہ، سبحانی تتلا میرا بھائی، بگ سپانسر آ بحرین۔ سبحانی۔ گراؤنڈ خالی کرو یار، اک واری گراؤنڈ خالی کرو۔ سبحانی تتلے ولوں اعلان آ کہ جیہڑا بحرین اس سال کپ ہو رہیا 2026، جیہڑا بحرین کپ ہونا، اسد گل بھرا چوہاں کھڈاریاں تے جیہڑے جیہڑے کھڈاری تے ہتھ رکھے گا، چار کھڈاری باہر جان گے، سبحانی تتلا بحرین والا لے کے جائے گا۔ جیہدے اتے اسد گل ہتھ رکھے گا، اوہی کھڈاری باہر جائے گا۔ اک واری تاڑیاں مارو، ایہہ یاری آ، ایہہ پیار محبت آ۔ سبحانی تتلا بھرا کہندا، اسد گل جیہڑے کھڈاری تے ہتھ رکھے گا، انشاءاللہ اوہی کھڈاری جہاز تے چڑھے گا، فیر بحرین کبڈی کپ کھیڈے گا۔ لو جی، ٹیم جناب گراؤنڈ دے وچ آ رہی اے۔ یار، تاڑیاں مارو اک واری ٹیم واسطے، پوری ٹیم واسطے اک واری، پوری ٹیم واسطے اک واری تاڑی مار دیو جی۔ رانا مجاہد کبڈی کلب، ہاں جی، 203، رانا منیب اللہ جی، استاد عمران بھولا گجر، وڈا مل کبڈی دا جی۔ لو جی، انشاءاللہ، انشاءاللہ، 16 جون 2026، چک نمبر 208 دی دھرتی اتے آل اوپن انٹرنیشنل کبڈی ٹاکرا فلڈ لائٹ ہوئے گا میچ۔ 208 دی دھرتی اتے زیر اہتمام سمندری کبڈی کمیٹی اور نال نال صابر میرا بھائی صوفی سکھاوت کبڈی کلب دے انڈر کبڈی کپ ہوئے گا۔ اور چار کہندے کہ منے پرمنے ٹاپ they kabaddi کلب، پاکستان دے سارے سپر ڈپر کبڈی کھڈاری کرنگے پرفارم۔ 16 جون 2026، بگ سپانسر، بگ پروموٹر شہزاد کلار جی، ڈاکٹر بابر کلار جی اور نال نال فوجی عاطف بھلر جی اور نال نال سکنین وکی میرا بھرا اور نال چھوٹا حمزہ، مولوی نذیر صاحب، مانا جٹ اور نال نال صابر میرا بھرا ایئر فورس والا۔ پورا جوڑے موڈھے نال موڈھا کہ کلا ہتھ کدے نہیں دھپدا، اک دوجے نوں دھوندا۔ یاراں بعد محمد بخشا، کون کسے نوں روندا۔ انشاءاللہ 16 جون کبڈی دی ہوئے گی گل بات۔ چک نمبر 208، سارے متر پہنچو۔ تگڑا کبڈی cup, all open flood light kabaddi tournament. اور 20 جون والے دن فیر ایسے دھرتی تے فیر کبڈی کپ ہوئے گا، جیہدے وچ چار پاکستان دے ٹاپ they kabaddi club perform کرنگے۔ میرا بائی اسد گل، میرا ویرا، اس ویر دی چھتر چھاویں تگڑا کبڈی کپ ہوئے گا۔ مہران گل میموریل کبڈی ٹورنامنٹ، آل اوپن پاکستان، چار منے پرمنے ٹاپ they kabaddi club, flood light kabaddi ٹورنامنٹ ہوئے گا۔ رانا صدام میرا بائی، شانی گل، رانا صدام، چودھری انور رشید امبا جٹ، چودھری اسد گل جی اور سبحانی تتلا میرا بائی، پورا جوڑیا موڈھے نال موڈھا۔ سارے بھرا ایسے دھرتی تے لازمی پجنا۔ انشاءاللہ 20 جون 2026، چک نمبر 202، ایسے پنڈ مہران گل میموریل کبڈی ٹورنامنٹ دی ہوئے گی گل بات۔ اسد گل بھرا ساریاں بھراواں نوں نال لا کے، پورا جوڑ کے موڈھے نال موڈھا تگڑا کبڈی کپ دے رہیا ترتیب۔ انشاءاللہ وڈی ٹکر، وڈے مقابلے، 20 جون 2026، مہران گل میموریل کبڈی ٹورنامنٹ۔ ہاں جی، گراؤنڈ خالی کر دیو۔ اور جناب اج دے اس کبڈی میلے نال وی ڈھیراں محبتاں سانجھیاں کیتیاں میرے بائی نے۔ جناب اسد گل، جناب اج دے اس کبڈی میلے نال وی جناب ڈھیراں محبتاں، استاد سلیم سیمی جٹ نال وی جناب موڈھے نال موڈھا جوڑ کے اس کپ نوں، اس کبڈی میلے نوں کراؤنے لئی اسد گل بھرا دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you. اور 20 تاریخ نوں وی بائی انشاءاللہ ایسے گراؤنڈ دے وچ کبڈی دے پٹاکے پین گے۔ 20 تاریخ نوں وی انشاءاللہ پاکستان دے چار ٹاپ they kabaddi کلب ہون گے اور ایسے گراؤنڈ چ انشاءاللہ کبڈی دی ہوئے گی بلے بلے جی۔ اور جناب استاد سیف سہوترا جی، تہاڈا بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ لو جی، اک ہور سدا ایہہ کبڈی دے پریمیاں لئی اور جناب ایہہ دلاں دیاں ڈائریاں تے نوٹ کرنا۔ بھا جی، اک منٹ دس دیں تہانوں، ہلے میں کیہڑا کہن لگا واں، کہہ دئیے پہلاں، میں پشاور ویڈیو بناؤنے آں۔ چلو ٹھیک اے بھا جی، میں اوہی کہیا، میں کیہڑا پشاور ایدھروں گھمنا سی میں جی۔ نہیں، نہیں۔ ہاں جی جناب، لو جی، کرو جی، کرو بھائی، ہن کلیئر کر کے ذرا ہن دسیو مینوں ذرا، اوکے اے؟ لو جی، KKC kabaddi کپ انشاءاللہ 29 اکتوبر 2026، KKC kabaddi کپ 29 اکتوبر 2026، انشاءاللہ چک نمبر 211، گابے کھدرانوالہ، تحصیل سمندری، ضلع فیصل آباد دی سرزمین تے پنڈ چک نمبر 211 گابے کھدرانوالہ KKC kabaddi کپ ہوئے گا، جیہدے وچ پاکستان دے چار ٹاپ they kabaddi کلب ہون گے۔ قادرآباد کبڈی کلب، ننکانہ صاحب کبڈی کلب، بندیشہ رائل بیلجیم کبڈی کلب تے 211 کبڈی کلب۔ انشاءاللہ 29 اکتوبر 2026 کبڈی دی ہوئے گی بلے بلے، کبڈی دی ہوئے گی دھن دھن۔ اور انشاءاللہ ساڈے ویر جناب جنہاں the device دے نال انشاءاللہ مان سنمان کیتا جائے گا، جناب ساڈے بائی، جناب بھائی عارف صاحب، جناب ایہناں دا جناب لائیو ڈیوائس نال مان سنمان کیتا جائے گا۔ ایہہ مان سنمان کرن گے جناب ساڈے بائی، جناب چیئرمین کبڈی ٹورنامنٹ دے مجاہد علی صاحب آف USA America, جناب اوہناں ولوں انشاءاللہ ڈیوائس مان سنمان ہوئے گی۔ بھائی عارف صاحب ساڈے چینل والے بائی، اوہناں دی انشاءاللہ ایہہ اوہناں دے چینل واسطے انشاءاللہ ڈیوائس مان سنمان کرن گے چیئرمین کبڈی ٹورنامنٹ مجاہد علی صاحب آف USA America. 29 اکتوبر 2026 کبڈی دی ہوئے گی وڈی بلے بلے اور خصوصی آمد ہوئے گی، مہمان ہون گے ناصر ڈھلوں صاحب، انجم سرویا صاحب، وقار بھنڈر ٹک ٹاکر۔ 29 اکتوبر 2026، چک نمبر 211 اور خصوصی محبتاں اک واری فیر چیئرمین کبڈی ٹورنامنٹ مجاہد علی صاحب USA، thank you جی۔ اوکے جی۔ ہاں جی، حمزہ پنچر والا 202 والا اپنی دکان تے پہنچے یار، مہربانی۔ چھ ست موٹر سائیکلاں اوتھے کھڑیاں۔ دیہاڑی لا جا کے، 300 دا کر دئیں پنچر۔ 9 تے 27، 6 تے 36۔ ڈبل پیسے لئی جائیں بھائی، کچھ موٹر سائیکلاں واہوا کھڑیاں، کوئی پنج چھ کھلوتیاں ہون تے دیہاڑی سدھی ہو جانی اے۔ اور جناب لو جی، ٹیم گراؤنڈ دے وچ رانا مجاہد کبڈی کلب 203، جناب اس ٹیم دے پروموٹر، اس کلب دے پروموٹر جیہڑے مان کردے آ پورا، جناب میاں اکرام صاحب اور میاں حافظ قاسم صاحب اور نال نال جناب رانا منیب اللہ صاحب اور چوہدری طاہر گجر، رانا مجاہد کبڈی کلب 203، اس کلب دے پروموٹر جناب جیہڑے محبتاں سانجھیاں کردے اس ٹیم دے نال، اور اسیں کدی وی نہیں بھلاں گے۔ شکیل بھائی، جناب ساڈا پیرا رانا عرفان کنگ مرحوم، اللہ پاک جنتاں دے وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرمائے۔ رانا منیب اللہ جی، اسیں کدی وی نئیں بھلاں گے جناب اپنے بائی نوں۔ استاد عمران بھولا جی، رانا عرفان کنگ ساڈا بھرا جناب، اللہ پاک جنتاں دے وچ اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرمائے۔ رانا عرفان کنگ مرحوم، اللہ پاک بائی دے درجات بلند کرے۔ جناب اچھا انسان سی اور کبڈی نال بہت زیادہ محبت کردا سی۔ ہاں جی جناب، اوہ ساڈے وچ نئیں، لیکن اوہدیاں یاداں اج وی ساڈے دلاں دے وچ نیں۔ آ جاؤ ہن ذرا جلد توں جلد، ذرا چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ موٹر سائیکل دا خیال رکھو، تیل کڈھن دے آ۔ آؤ جی استاد جی، ایتھے آؤ لاگے۔ میری وی کھڑی اوتھے، میری فل ٹینکی ہوئی اے۔ دھیان کریو میرا کتے۔ جیب کترا پھیریا، جیب کترا۔ بھائی جیب کترا۔ لو جی، موبائل والا بھائی۔ لو جی جناب، اسیں شکریہ ادا کراں گے جناب رانا مجاہد کبڈی کلب 203، رانا مجاہد کبڈی کلب 203 دے بگ پروموٹر، ہمیشہ ہی نال کھڑے آ۔ جدوں وی لوڑ پئی اے کسے جگہ تے وی جناب، ہمیشہ ہی حاضر ہوئے آ۔ جناب میاں اکرام صاحب اور میاں حافظ قاسم صاحب اور نال نال جناب رانا منیب اللہ صاحب، چوہدری طاہر گجر صاحب، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ، جیہڑے جناب جدوں وی کسے چیز دی وی لوڑ پئی آ، رانا مجاہد کبڈی کلب 203 نوں ہمیشہ ہی نال کھڑے آ۔ بگ پروموٹر نیں اس کلب دے، بگ سپانسر نیں۔ جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ جناب میاں اکرام صاحب، میاں حافظ قاسم صاحب، رانا منیب اللہ صاحب، رانا سپورٹس اڈا ظفر چونک، چوہدری طاہر گجر صاحب، ایہہ پروموٹر نیں رانا مجاہد کبڈی کلب 203 دے۔ بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ اور بانا مدھو کتھے ای نا آئے تے اوپر آئے۔ اور تہانوں پتہ کہ رانا عرفان کنگ ساڈا بھرا، رانے منیب اللہ دا بائی سی، رانا مجاہد کبڈی کلب دا سپانسر وی سی بھرا، کبڈی نال بہت پیار سیگا۔ تے پچھلے دناں چ بھرا اللہ نوں پیارا ہو گیا۔ ساڈی دعا ہے کہ پروردگار بہت زیادہ درجات بلند کرے۔ پروردگار بھراواں نوں، ماپیاں نوں، جنے وی اوہدے یار بیلی سجن سی، سب نوں صبر و جمیل دیوے اور پروردگار درجات بہت زیادہ بلند کرے۔ رانا عرفان کنگ ہمیشہ ہی ساڈے دلاں چ وسدا رہے گا۔ بھرا دور ضرور ہو گیا، لیکن جیہڑی جوانی دی موت اے، ایہہ دلاں نوں ایسا پھٹ لا جاندی اے کہ قبر دیاں کندھاں تک بندہ نئیں بھلدا۔ اور ساڈی دعا اے کہ پروردگار درجات بہت زیادہ بلند کرے، پروردگار ماپیاں نوں صبر دیوے۔ عرفان کنگ نوں ہر دفعہ ہی، ہر گراؤنڈ چ، ہر میدان چ، جتھے کتے وی کبڈی ہوندی اے، عرفان کنگ نوں بہت مس کردے آں۔ اور دعا اے کہ پروردگار درجات کرے بہت زیادہ بلند، جنتاں دے گھر کرے۔ باقی لو you, زندہ باد۔ جی، آؤ جی، ہن ذرا گراؤنڈ آپاں کلیئر کر کے نا، آپاں ہن فائنل میچ دی کوئی گل بات کریے۔ آپاں فائنل میچ دی گل بات کریے۔ بھئی، مہربانی کرنی اے، گراؤنڈ اک واری خالی کر دیو تے آ جاؤ ذرا، آ جاؤ۔ ہاں جی، چلو جی۔ آؤ جی، بھائی شادا گجر جی، بھائی شاتی جٹ جی، آ جاؤ، ٹیم لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بگ پروموٹر اور بگ پروموٹر، برانڈ پروموٹر نیں ساڈے بھائی جناب شاتی جٹ اور شادا گجر، دونوں بھائی جناب برانڈ پروموٹر نیں البرکت سلیم کبڈی کلب 207 دے، البرکت سلیم کبڈی کلب 207 دے برانڈ پروموٹر جناب شاتی جٹ اور شادا گجر۔ آ جاؤ بھا جی، ٹیم لے کے مہربانی کرنی، گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بھائی شاتی جی، بھائی شاتی جٹ جی، بھائی شادا گجر جی، آ جاؤ ٹیم لے کے جلد توں جلد چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ جی، بھائی شادی جٹ جی، بھائی شادا گجر جی، آ جاؤ، ٹیم لے کے گراؤنڈ چ آ جاؤ۔ بھائی شادی جٹ جی، بھائی شادا گجر جی، آ جاؤ، ٹیم لے کے اپنی گراؤنڈ دے وچ لے کے آ جاؤ ٹیم۔ البرکت سلیم کبڈی کلب 207 لے کے آ جاؤ۔ جناب سبحانی تتلا آف بحرین، اسد گل بھرا جی، بہت مہربانی، شکریہ جناب، thank you. محبتاں دا، پیار پریتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب ساڈا ویرا جناب اسد گل، بگ پروموٹ۔ جناب ہر بندے دا کم نہیں ہوندا جیب چوں پیسے خرچ کرنا، پلہ خرچ کرنا جاندا۔ اور کبڈی واسطے جناب ساڈا ویرا دلیری بندہ، جناب دلیری بندہ۔ اور سبحانی تتلا بحرین والا، اوہدے نال گوڑھیاں سنگتاں، جناب بھراواں ورگی یاری ہے، جناب گوڑھی یاری ہے۔ جناب اسد گل جی، تہاڈا بہت زیادہ شکریہ۔ اور اسد گل واسطے صرف ایہہ کہواں گا، جناب اسد گل جی، اسد گل بھرا جی، تہاڈے واسطے ہے کہ ہر ویلے بس رب رب کریدا۔ اسد گل جی، ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا نہ کدی مندا جریدا، تے پارس کدی کھادا نہیں وساہ ویری the, تے سجناں دا صبح شام پانی بھریدا۔ پارس کدی کھادا نہیں وساہ ویری the, تے سجناں دا صبح شام پانی بھریدا۔ اسد گل جی، کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، مندر وانگوں اوہناں دے کن وچ پا دیو۔ تے گل کدی زندگی چ دھکا نہیں او جھلیا، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ گل کدی زندگی چ دھکا نہیں او جھلیا۔ استاد سیمی جی، تسی وی زندگی چ کدی دھکا نہیں او جھلیا، تے پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ ہمیشہ ہی محبتاں ونڈیاں، پیار ونڈیا۔ ملک وارث جی، تہاڈا وی شکریہ جناب، thank you, محبتاں دا بہت زیادہ شکریہ جی۔ آ دیکھ شادا، ہاں جی، گجر تے شادی جٹ بگ سپانسر نیں البرکت سلیم کبڈی کلب۔ آؤ چیک نمبر 207، سب توں اگے اگے شمریز رندھاوا جٹ، رانا اتا، سفیان جٹ، بھاولی جٹ دا نکا بائی علی جٹ، حماد جٹ۔ آؤ کہندے ایس ٹائم امیر ملی گراؤنڈ دی رونق بن گیا، تگڑا سیٹ رانا چاند میدان دے وچ، استاد فاری گجر۔ ہاں، کتھے سپورٹس والے؟ مارا کیمرہ مارو ادھر۔ اور کبڈی دا بگ سپانسر، کبڈی دا بگ پروموٹر جڑ گیا ایہدے کبڈی کپ نال لائیو۔ شادا گجر میرا بائی، شمریز رندھاوے نال بہت پیار آ، شمریز دی بہت سپورٹ کردا، ہر دھپ دے وچ، چھاں دے وچ، چنگے ماڑے ٹائم دے وچ نال کھڑن والا شادا گجر ساڈا بائی، متراں دا متر، یاراں دا یار، کہ یاراں نال یاریاں کمائیاں نال جانیاں، سچے دلوں جیہڑیاں نیں لائیاں نال جانیاں، نال جانے زندگی دے جیہڑے بلے لٹے، پیار تے محبتاں ودھائیاں نال جانیاں۔ کہ توں بولیں تے لکھ دی گل اے، توں بولیں تے لکھ دی گل اے، ساڈے مونہوں ککھ دی گل اے، پر سانوں شادا گجر چنگا لگدا، آپو اپنی اکھ دی گل اے۔ شمریز دا یار، کہندے کہ بگ پروموٹر اور بھراواں ورگا پیار شمریز نال۔ شادے گجر دا بگ سپانسر شادی جٹ ہونی پورا مان کردے۔ چونا کتھے آ؟ چونا لا دیو اور گراؤنڈ خالی کر دیو یار، بچے گراؤنڈ چوں باہر آ جاؤ۔ ہیلو، حمزہ سٹیج دی باہر سائیڈ تے آ جے یار۔ گراؤنڈ تے خالی کرو بھائی، تسی کی لین آ رہے ہو گراؤنڈ چ یار؟ ہیلو، گراؤنڈ خالی کرو، چلو گراؤنڈ چوں باہر، چل دوویں، گراؤنڈ خالی کرو۔ کر دیو، کر دیو، گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی یار، گراؤنڈ کلیئر کر دیو بھرا، گراؤنڈ خالی کر دیو۔ یار، جیہڑا بندہ سمجھدا نا اپنے آپ نوں میں بندہ واں، جیہڑا فالتو گراؤنڈ چ کھڑا، جیہڑا کہندا نا میں بندہ واں، اوہ آپے باہر چل جائے یار۔ ایہہ بار بار بندہ اعلان کری جاوے، پاگلاں طرح تے بندہ نہیں اچھا لگدا یار۔ آپاں لائیو چلدے پئے آں پوری ورلڈ اتے، ٹھیک ہے۔ علی ادھر پورا وارنا پلی جٹ، سوہنا سنکھا جٹ، مالک سلامت رکھے، مالک اس ویر دی محبت سلامت رکھے۔ کہ اکھیاں دے تاریا وے من موہنیا، روپ دیا لاڑیا وے چن سوہنیا، امبراں تے ہندیاں نیں گلاں تیریاں، لگ جان تینوں وے دعاواں میریاں، تیرے اتے دھرتی نوں مان وے پنجابیا، جگ اتے وکھ تیری شان وے پنجابیا۔ علی جٹ میرا بائی، فیمس کبڈی کھڈاری۔ کراؤ جی کراؤ، کلیئر کر دیو، چونا لا دیو، مہربانی یار۔ چونا لا کے نا آپاں جلد توں جلد ہن میچ سٹارٹ کرنا، مہربانی کرنی ہے۔ فائنل میچ آپاں سٹارٹ کرنا جلد توں جلد۔ اور سارے متر بھائی نوٹ کر لو، انشاءاللہ 16 تریک۔ ہیلو۔ پانی پہنچاؤ گراؤنڈ چ، پانی۔ پانی پہنچا دیو، پانی پہنچا دیو، مہربانی کرنی، گراؤنڈ چ پانی پہنچا دیو۔ پانی پہنچا دیو گراؤنڈ چ، مہربانی یار۔ اور انشاءاللہ 16 تریک نوں قاسم بھائی، مہر عثمان اشرف صاحب، پلیز کم ہیئر، میری طرف کیمرہ، مہربانی۔ اور کبڈی دے ودھا لئی، کبڈی the promotion لئی جناب جیہڑا ساڈے چینل والے بائی جناب اج تشریف لے کے آئے، اج دے اس میلے نوں لائیو پوری دنیا تے دکھایا۔ پہلاں چھوٹا میچ، اس توں بعد دو سیمی فائنل تے ہن فائنل دکھاؤن لگے آ۔ 4U news HD plus Qasim کمبوہ اور سپورٹس نواں لاہور انٹرنیشنل چینل، مہر عثمان اشرف جی، تہاڈا بہت شکریہ۔ کبڈی دے پریمی نوٹ کر لو، انشاءاللہ پرسوں 16 تریک نوں انشاءاللہ کبڈی دی ہوئے گی بلے بلے۔ 208 دی دھرتی، 208 دی دھرتی، 16 تریک نوں انشاءاللہ تگڑا کبڈی میلہ، چار ٹاپ they kabaddi کلب، صابر حسین ایئر فورس والا میرا ویر اور بابا جی نذیر صاحب، اوہناں دیاں پوریاں محبتاں، سارے متراں نے لازمی پہنچنا۔ 16 تریک یعنی کہ پرسوں جیہڑا میلہ ڈیلے ہو گیا سی 12 تریک والا، اوہ 16 تریک پرسوں نوں انشاءاللہ ہوئے گا 208 دی سرزمین تے۔ کبڈی دے پین گے پٹاکے، کبڈی دے نکلن گے اوتھے چنگیاڑے تے سارے متراں نے پہنچنا 208 دی دھرتی تے۔ جی چلو جی، مہربانی کرنی اے، میچ ہن آپاں جلد توں جلد فائنل میچ سٹارٹ کرنا۔ یار بھا جی کمیٹی، ابوبکر گھمن صاحب، بندے گراؤنڈ چوں باہر لیاؤ سارے۔ بندے اک واری باہر کڈھ دیو سارے، مہربانی۔ یار آ جاؤ بھائی، سارے بندے ایکسٹرا گراؤنڈ چوں باہر آ جاؤ۔ یار گراؤنڈ کلیئر کر دیو، مہربانی، گراؤنڈ خالی کر دیو۔ گراؤنڈ کلیئر کر دیو۔ شکیل، شکیل، آ جا، آ جا پتر، توں لاگے رہنا، کتے نہیں جانا۔ یار چلو مہربانی کرنی، گراؤنڈ خالی کر دیو۔ بھا جی، آہ جیہڑے بندے کھلوتے نیں، ایہناں نوں بٹھا دیو یا ایدھرلے بنے آپاں لے آئیے، کیونکہ بندے ڈسٹرب نہ ہون۔ بندے ڈسٹرب نہ ہون، مہربانی کرنی آ۔ لو جی، پہلی ریڈ پاؤن واسطے چل وی آ گیا رانا چاند۔ استاد فاری گجر دا شیر آ گیا۔ چل وی رانا چاند، پا دے کبڈی، کردا پیا اے کہندے کمال رانا۔ بنیا ہویا جی اج بے مثال رانا، مان بن کے اج پنجاں پانیاں دا وچ پڑ دے پاؤندا دھمال رانا۔ او صدقے، او ٹرائی کیتی اودھرلے بنے چھیلے نے، پر پوائنٹ ہو گیا رانے چاند دے کھاتے۔ پوائنٹ the منڈا کر گیا وادھا۔ کبڈی پاؤن واسطے منڈا کمبوآں دا، قدیر کمبوہ، دھرتی ماں نوں ٹیک کے متھا پائے گا کبڈی۔ چل وی کمبوآ، پا دے کبڈی، دیکھاں گے۔ آ گیا منڈا کمبوآں دا، سوہنیاں پنیاں سوہنے پٹ، لش لش کردا پنڈا، پیراں چ کرنٹ، پنڈے چ کبڈی، کبڈی، کبڈی بھری ہوئی آ۔ اودھرلے بنے لگ گیا منڈا جٹاں دا، اے علی جٹ، علی جٹ، آ صدقے جٹا، آ صدقے جٹا، پر پوائنٹ، پوائنٹ کبڈر دا۔ سمندری کبڈی کمیٹی زندہ باد، زندہ باد، زندہ باد، سمندری کبڈی کمیٹی، رانا عطا۔ کبڈی پاؤن واسطے رانا عطا اک واری فیر میدان دے وچ کرائے گا بلے بلے۔ فائنل میچ دا ہو گیا آغاز۔ رانے مجاہد کبڈی کلب دیاں چار توپاں، قصائیاں دا پت نکلیا باہر، کیتی آ ٹرائی تے پوائنٹ ہویا جی رانے عطے دے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ عمیر ملی جنے جپھے کرے، اوہنے 500-500 تے پیندی ریڈ کہندے او فاروق قصائی میدان دے وچ۔ سمندری کبڈی کمیٹی دے زیر اہتمام تگڑا کبڈی کپ۔ آ ملیاں دا پت، آ چاچے دلاور ملی دا شیر، پر پوائنٹ کہندے او فاروق قصائی دے کھاتے، نمبر the فیر وادھا۔ ہاں جی، اور پھبیا سجیا ہویا کبڈی میلہ، پوری ساڈی سمندری کبڈی کمیٹی، جنہاں دا پورا پیار۔ شادا گجر شاتی جٹ مان کردے آ۔ اے استاد سلیم سیمی جٹ دا شیر، شمریز رندھاوا، شمریز رندھاوا۔ آ صدقے رندھاویا، مارو رندھاوے دیاں تاڑیاں اک واری ٹکا کے۔ آؤ جاندے شمریز رندھاوا، پوائنٹ the کر گیا وادھا۔ اگلی کبڈی پائے گا۔ ہاں جی، کبڈی پاؤن واسطے چل وی آ گیا منڈا میدان دے وچ۔ چل ببر شیرا، پا دے کبڈی، دیکھاں گے۔ آ گیا ایدھرلے بنے بھولے گجر دا شیر۔ کبڈی پاؤن واسطے سرور بوری میدان دے وچ۔ آ سبحانی تتلا میرا بائی بحرین والا، اچیچا طور تے 500 دا انعام۔ آ دیکھ علی جٹ دا دھکا، ایہہ دھکے چڑھ گئے یاراں دے۔ پنجاب پولیس سرداراں دے۔ پوائنٹ کہندے او بھاولی جٹ دے چھوٹے ویر دے کھاتے۔ علی جٹ نے کیتا نمبر دا وادھا۔ آ گیا فیر کہندے استاد فاری گجر دا تھاپڑا۔ راجپوت دی پیندی کبڈی، رانا چاند میدان دے وچ۔ کیہڑا کرائے گا بلے بلے؟ 2 نمبر تے ہلکا جیہا ماریا ٹچ۔ دیکھ نکرے گھوڑے والیاں پیلاں۔ پہلا پوائنٹ کہندے رانے چاند دے کھاتے۔ البرکت سلیم کبڈی کلب، استاد سلیم سیمی دے کھاتے ودھیا نمبر دا وادھا۔ لالا قدیر کمبوہ، سمندری کمیٹی نے کہندے فیر اک واری وڈا ایونٹ کرا چھڈیا۔ سمندری کمیٹی نے کہندے فیر اک واری او بلے بلے کرا چھڈی۔ آہ دیکھ، بھج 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 بھج۔ امیر ملہی، لالا قدیر کمبوہ تے امیر ملہی، چاچے دلاور ملہی دا پت، پنڈ 207، شاہ زیب ملہی دا ویر۔ امیر ملہی تے پوائنٹ کہندے او لالے قدیر کمبوہ دے کھاتے نمبر دا وادھا۔ ہاں جی، لالے قدیر کمبوہ دے کھاتے پوائنٹ the ہو گیا وادھا۔ مبارکاں دے مستحق نیں سمندری کبڈی کمیٹی، استاد سلیم سیمی جٹ جی، لکھاں مبارکاں۔ اسد گل بھرا ابوبکر گھمن، تینوں وی ڈھیراں مبارکاں۔ آ گیا ایدھرلے بنے منڈا رانا عطا، رانا عطا، چل وی رانیا پا دے کبڈی۔ ہاں جی، اودھرلے بنے دیکھاں گے، ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ بہت شکریہ بھائی سبحانی صاحب، بھائی سبحانی تتلا صاحب آف بحرین جناب، اوہناں ولوں جناب ساڈے واسطے محبتاں۔ بھائی اسد گل جی، تہاڈا وی شکریہ۔ آ گیا ایدھرلے بنے فاروق قصائی، چل وی قصائیا، پا دے کبڈی۔ ایدھرلے بنے لگ گیا بھالو جٹ، استاد سلیم سیمی جٹ جی دیکھنا، دیکھنا بھالو جٹ دیاں لگاں، شاتی جٹ جی دیکھنا۔ موبائل نہ مان سمان ہونا، موبائل نہ۔ ایہہ 16 تاریخ والے کپ تے طیب جٹ تے ساما جٹ ولوں، میاں عمران گوس ولوں بھائی موبائل نہ مان سمان ہونا۔ ایدھر آ بھالو، ایدھر آ بھائی، شاتی ولوں تیرے واسطے انعام ہونا۔ آ جا، آ جا، کوئی گل نہیں۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے شمریز رندھاوا۔ ایدھرلے بنے منڈا رندھاویاں دا، پنڈ 205، اس منڈے دا گرو، گرو استاد سلیم سیمی جٹ۔ فیر کہندے نیں کہ گرو جنہاں دے ٹپنے تاں چیلے جان چھڑپ۔ ایدھر آ، ایدھر آ شمریز، ایدھر آ بھائی، شاتی جٹ ولوں تیرے واسطے انعام ہونا۔ آ جا، آ جا۔ بوری، بوری آ گیا میدان دے وچ۔ آ نکلیا فیر جٹ پت باہر اک واری۔ بھاولی جٹ دا چھوٹا بھائی علی جٹ، جٹ، جٹ کمالاں کردا، جٹ بکرے بلاؤندا۔ آ پھڑ پھڑ ریڈراں دے بالے پیا کڈھدا۔ جیہنوں علی جٹ پا لے ہتھ فیر نہیں چھڈدا۔ جٹا توں وی ارے آ، جٹا ایدھر آ۔ شاتی بھائی کول تیرے واسطے پیسے ہونے آ۔ شاتی جٹ ساڈا کبڈی دا بگ سپانسر آ، تیرے واسطے وڈے انعاماں دی برسات۔ ایدھر آ جٹا، ایتھے وی آ، اوتھوں پیسے لے آ، ایتھوں بھائی کول پیسے لے۔ ہاں ٹھیک اے۔ دوئے پاسے جناب اسلم گھمن صاحب، بہت مہربانی، شکریہ جناب، thank you. جناب آصف گھمن صاحب، جناب اوہناں ولوں جناب 1500 روپیہ جناب کمنٹری باکس دے وچ، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ ہاں جی، پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ اگلی ریڈ تے کون آئے گا کبڈی پاؤن واسطے؟ چل وی آ گیا قدیر کمبوہ، چل وی کمبوآ، آ گیا منڈا کمبوآں دا۔ دیکھاں گے سوہنیاں پنیاں سوہنے پٹ، لش لش کردا پنڈا۔ آر دیکھاں گے، ایہہ آ صدقے، او صدقے، دیکھاں گے کی بنے گا۔ جٹ، منڈا چمبڑ گیا حماد جٹ۔ آ حماد جٹ۔ جٹا ایدھر آ، شاتی جٹ کول آ۔ شادا گجر نہیں اپڑیا، نہیں تے پیسے بہت ورنے سی۔ ایدھر آ، شاتی جٹ وی گھٹ نہیں کر رہیا، ہر کبڈی دے وڈے انعاماں دی برسات۔ شادے گجر کول پیسے سارے جمع ہوئی جا رہے، بعد چ کراں گے حساب کتاب شادے گجر نال۔ دوئے پاسے آ گیا جی عطا فیر میدان دے وچ، رانا عطا پولے پولے پب دھردا پیا۔ استاد عمران بھولے دیاں چار توپاں، کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ اور پوائنٹ کہندے رانے عطے دے کھاتے، نمبر دا فیر وادھا۔ فاروق قصائی اگلی ریڈ تے بالکل تر بر تیار۔ فاروق قصائی پائے گا کبڈی، طاہر گجر اوہناں دے کبڈی کلب ولوں اور نال نال میاں کرام جی، ایس ٹائم کہندے رانا مجاہد کبڈی کلب دے سپانسر۔ تے آہ دیکھ ملھیاں دا پت، آہ چاچے دلاور ملھی دا شیر پت، آہ دیکھ پوائنٹ کہندے او مہر ملھی دا۔ ایدھر آ ملھیا، ایدھر آ، ایدھر آ۔ سٹیج تے تیرے واسطے وڈے انعاماں دی برسات۔ پیندی کبڈی فیر کری شادا گجر، شاتی جٹ، اوہناں دا شیر میدان دے وچ۔ سلیم سیمی کول کردا منڈا ٹریننگاں، سلیم سیمی دا چہیتا شاگرد شمریز رندھاوا جٹ۔ ایہنوں پھڑنا اینا اوکھا جنی توبہ توبہ کرنی۔ او پوائنٹ کہندے فیر شمریز دے کھاتے۔ پوائنٹ ہو گیا شمریز رندھاوے دے کھاتے۔ آ گیا سرور بوری آ گیا۔ چل وی آ گیا رانا مجاہد کبڈی کلب 203، میاں کلام صاحب۔ ایہہ دیکھاں گے پروموٹر نیں، طاہر گجر وی پروموٹر اے اور رانا منیب اللہ وی پروموٹر اس کلب دا۔ دیکھاں گے اور میاں حافظ قاسم صاحب، اوہ وی پروموٹر نیں۔ رانا مجاہد کبڈی کلب 203 جناب، اور رانا عرفان کنگ مرحوم، مس you جناب، اوہدیاں یاداں اج وی ساڈے دلاں دے وچ نیں۔ آ گیا رانا چاند، آ گیا۔ چل وی رانا چاند، پا دے کبڈی۔ دیکھاں گے موہرے چار جاپھی کھڑے، چوہاں دے وچوں کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ رضا قصائی لگ گیا۔ رضا قصائی سب دا سجن، سب دا بھائی، پر پوائنٹ ہو گیا ایس سمیں رانے چاند دے کھاتے، پوائنٹ ہو گیا رانے چاند دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل ببر شیرا، پا دے ذرا کبڈی۔ منڈا بالکل تیار بر تیار، منڈا کمبوہاں دا، قدیر کمبوہ۔ چل وی کمبوہا، پا دے کبڈی، کہ رستے پوناں دے کدے نئیں بدل ہوندے تے کجھیاں وچ سمندر نئیں پائے جاندے۔ سورج کدے نئیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نئیں امبروں لہہ جاندے۔ تے سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، اسد گل جی، ویری کدے نئیں دلیں چڑھائے جاندے۔ سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نئیں دلیں چڑھائے جاندے۔ پوائنٹ ہو گیا ایس سمیں قدیر کمبوہ دے کھاتے۔ اور پوری ساڈی سمندری کبڈی کمیٹی، جنہاں نوں لکھاں مبارکاں، اج the event اپنی کامیابی ول جاندا پیا۔ اور گھمن بردرز، گھمن بردرز اور سمندری کبڈی کمیٹی زندہ باد۔ آ گیا رانا عطا، ابوبکر گھمن ساڈا ویرا۔ ہاں جی، ایدھرلے بنے آؤ صدقے، ٹرائی کیتی اودھرلے بنے چھیلا، پر نمبر رانے عطے دا۔ آ گیا سرور بوری۔ رانے عطے دے کھاتے۔ سرور بوری فیر میدان دے وچ کرے گا کمالا۔ آ لگا ای فیر عمیر ملی، ماریا پریس بوری نے۔ عمیر ملی، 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 سوٹے مار، آ ڈانگاں مار جاپھی۔ ملیاں دا پت، چاچے دلاور ملی دا شیر پت، آ سمندری کمیٹی دا مہان جاپھی۔ آؤ صدقے۔ آؤ پوائنٹ کہندے ایس ٹائم سرور بوری دے کھاتے، ودھیا پوائنٹ the وادھا۔ دوئے پاسے آ گیا شمریز رندھاوا جٹ۔ گھمن برادری کہندے کرا چھڈی کبڈی دی بلے بلے، پیندی کبڈی فیر اک واری۔ استاد سلیم سیمی جٹ دا شیر، امجد گھمن جی، ماسٹر اسلم گھمن، آ دیکھ فیر اک واری رندھاوا جٹ، جٹ، جٹ۔ آؤ کراؤندا منڈا بلے بلے، شمریز لا تا زور۔ آ پوائنٹ شمریز دے کھاتے۔ جی، بہت شکریہ جناب ابوبکر گھمن والوں، جناب 1000 روپیہ ساڈے دوناں واسطے محبتاں سانجھیاں ہوئیاں، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ اج دے اس میلے نال بھرپور محبتاں، ابوبکر گھمن میرا ویر، ایہدی محبت دا بہت شکریہ، thank you. 20 تاریخ نوں ایسے گراؤنڈ چ چار ٹاپ they وڈے کبڈی کلب کبڈی دے پین گے چنگیاڑے۔ اودھرلے بنے دیکھاں گے، اور ٹرائی کیتی اے، پر آؤ جاندا ای ہسدا ای رہندا، نالے نخرے جیہے کردا، تائیوں تے زمانہ ایہدی کھیڈ اتے مردا۔ نمبر کبڈر دے کھاتے۔ اور جناب ساڈے جناب اس میچ نوں سپروائز کردے پئے نیں جناب بھائی زاہد جٹ صاحب اور استاد رانا شکیل صاحب اور چیف ریفری جناب ایہہ آصف سرویا صاحب، بہت مہربانی، شکریہ جناب، thank you. ایدھر جناب لائن مین جناب کھبی سائیڈ تے ساجی جناب عدنان باٹھ میرا ویر، ایہدا وی شکریہ۔ آؤ دیکھاں گے، ماریا ٹچ، آؤ جاندے نمبر دا کر گیا وادھا، نمبر رانے چاند دا۔ آ گیا سرور بوری، چل وی سرور بوری، پا دے کبڈی، دیکھاں گے کی بنے گا۔ ایہہ آؤ لگ گیا ای منڈا جٹاں دا، علی جٹ، باولی جٹ بھرا دیکھیں، باولی جٹ، او دیکھیں بھرا دیکھیں، دیکھیں، دیکھیں۔ کہندا لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری، ہوندی بھائیاں نال سرداری۔ ایہہ آؤ، آؤ صدقے، پیار نال، پیار نال، کوئی گل نئیں۔ علی جٹ پیار نال، پوائنٹ ہو گیا جی ایس سمیں علی جٹ دا، پوائنٹ the منڈا کر گیا وادھا، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ علی جٹ، اوہ بھائی شادی کولوں پیسے لے لئیں اپنے۔ شادی بھاجی، آ بہت ودھیا سٹاپ کیتا منڈے نے، پیسے بندے ایہدے۔ ہاں جی، چل وی آ گیا۔ ہاں جی۔ ہاں جی جناب، شکریہ۔ اور گھمن بردرز جناب، ایہناں دا بہت زیادہ شکریہ، جنہاں دیاں ڈھیراں محبتاں اج دے اس کبڈی کپ نال۔ گھمن برادری دا بہت سارا پیار۔ گھمن برادران سمندری کبڈی کمیٹی زندہ باد۔ آ گیا قدیر کمبوہ اور لگ گیا حماد جٹ، حماد جٹ تے قدیر کمبوہ، کمبوہ تے جٹ۔ آ صدقے، مارو حماد جٹ دیاں تاڑیاں یار ٹکا کے۔ پوائنٹ ہو گیا حماد جٹ دے کھاتے، پوائنٹ the کر گیا وادھا۔ کبڈی پاؤن واسطے چل وی آ گیا کہندے شمریز رندھاوا۔ چل وی رندھاویا، پا دے کبڈی۔ سامنے دیکھاں گے چار، چوہاں چوں کیہڑا کرے گا ٹرائی؟ ہاں جی، اودھرلے بنے جناب اسیں دیکھاں گے، چار جاپھی بالکل ریڈی، چوواں چوں لگ گیا۔ رضا، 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 رضا قصائی، قصائی، قصائی۔ آ صدقے، چنگا گوشت آپ تے پانی والا سانوں۔ رضا قصائی، مارو قصائی دیاں تاڑیاں۔ آ صدقے قصائیا، رضا قصائی، مار دیو تاڑیاں قصائی دیاں، کوئی گل نہیں۔ نمبر رضا قصائی دا۔ اور جناب شکریہ رانا صدام صاحب جناب، اور شانی گل صاحب، چوہدری انور رشید، امبا جٹ، چوہدری اسد گل، مہران گل میموریل فلڈ لائٹ کبڈی میلہ، 20 جون بروز ہفتہ 2026۔ چار ٹاپ they kabaddi کلب، علی رندھاوا کبڈی کلب، اتحاد کبڈی کلب 202 گاہبے، 468 بابا رمضان گجر کبڈی کلب، 245 عتیق ورک کبڈی کلب۔ 20 تاریخ نوں کبڈی دی ہوئے گی بلے بلے۔ آؤ ماریا ٹچ اور جی چوہدری فرحان گھمن صاحب، چوہدری یاسر گھمن صاحب، چوہدری آصف گھمن صاحب، جنہاں دا بھرپور پیار گھمن برادران۔ لؤ جی پوائنٹ دسو۔ اور گھمن برادراں ولوں شرٹاں سپانسر ہونیاں۔ عمیر ملی، شمریز رندھاوا، علی جٹ چیچہ وطنی والا، بھالو جٹ سات والا۔ آ شرٹاں آ کے اپنی لے لو یار، شرٹاں۔ آ بندے گراؤنڈ چ وڑ گئے، کی گل، خیر آ؟ یار گراؤنڈ خالی کر دیو، گراؤنڈ کلیئر کر دیو، گراؤنڈ کلیئر۔ شکیل۔ جناب ساڈے، جناب رانا صدام آزاد امیدوار کونسلر اسد گل دے بھراواں ورگے یار، بہت مہربانی۔ رانا صدام آزاد امیدوار کونسلر، بہت بہت مہربانی۔ اور نال نال میرا بائی سبحانی تتلا آ بحرین، سبحانی تتلا، چھانی گل، رانا صدام آزاد امیدوار کونسلر، بہت مہربانی، بہت بہت زیادہ شکریہ۔ ایتھے آ جاؤ بھائی شمریز۔ لو جی، چیک نمبر 203، نمبر ہے جی 9، البرکت سلیم کبڈی کلب، نمبر 21۔ اک واری تاڑیاں مارو، 21-9۔ ایتھے بھا جی، ایتھے کیمرہ۔ ابوبکر گھمن، ایتھے آ، ایتھے آ یار پت، پرے ہو جا، تیری مہربانی۔ آیو جی۔ ارے ارشد گھمن میموریل کبڈی کپ ولوں چیچا طور تے ایہہ مان سمان اے شمریز رندھاوے واسطے۔ اک واری بھرپور تاڑیاں مارو۔ ارشد گھمن میموریل کبڈی ٹورنامنٹ ولوں اچیچا طور تے شمریز واسطے ایہہ کٹ نال مان سمان اے، اک واری تاڑی ٹکا کے مارو یار رندھاوے واسطے۔ ارشد گھمن میموریل کبڈی ٹورنامنٹ ولوں شمریز واسطے کٹ، انعام اے، محبت اے، مان اے۔ اس توں بعد آئے گا عمیر ملی۔ عمیر ملی کتھے آ؟ ملی کتھے آ؟ اس توں بعد علی جٹ وی آئے۔ علی جٹ دی کٹ نا بھائی دینی آپاں نوں۔ علی کتھے جٹ؟ علی جٹ، تاڑیاں مارو یار ملی واسطے وی۔ ارشد گھمن، یار آ بندے کس طریقے آ، پرے کرو یار سارے بھائی، آ سارے بھائی پرے ہو جاؤ، مہربانی۔ لو جی، ارشد گھمن میموریل کبڈی ٹورنامنٹ ولوں 202 گاہبے ولوں چیچا طور تے مہر ملی دا کٹ نال مان سمان اے۔ اس توں بعد علی جٹ آئے گا، نال آئے گا بھالو جٹ سات والا۔ تاڑیاں مارو علی جٹ واسطے وی یار، چڑھدی کلا the brand کھڈاری آ۔ آ پتر، اک واری تاڑیاں مارو۔ چیچہ وطنی دا شہزادہ، ایس ٹائم بھاولی دا ویرا، علی جٹ دا چیچا طور تے ارشد گھمن میموریل کبڈی ٹورنامنٹ ولوں کٹ نال جا رہیا مان سمان۔ ودھیا کیتا منڈے نے پرفارم، بھرپور طور تے تاڑیاں۔ بھالو کتھے سات والا؟ ایدھر آ جٹا، جٹ واسطے وی تاڑیاں مارو اک واری ٹکا کے یار۔ بھالو جٹ، پنڈ کہندے 207۔ ارشد گھمن میموریل کبڈی کپ ولوں چیچا طور تے کٹ جاری، مان سمان بھالو جٹ واسطے۔ سفیان بندیشہ اس توں بعد آئے گا۔ سفیان بندیشہ۔ سفیان بندیشہ کتھے آ؟ ہیلو۔ سفیان، ببر شیرا بھج گیا، کتھے آ؟ سفیان نہیں ہے لگدا ایتھے مینوں۔ آ گیا سفیان۔ پتر، نہیں لینی کٹ فیر؟ آ جاؤ سفیان، ایتھے آ میرے کول، ایتھے لاگے۔ لو جی، اک واری تاڑیاں مارو بندیشے واسطے وی۔ سفیان جٹ پتر، میں امی تیری میرے ولوں آؤنے آں۔ او سامنے سپورٹ نواں لاہور۔ اک واری تاڑیاں مارو ارشد گھمن میموریل کبڈی کپ ولوں 202 گابے ولوں چیچا طور تے سفیان دا کہندے کٹ نال مان سمان اے، ایہہ شرٹ نال پیار اے، محبت اے، مان اے، لاڈ اے۔ آؤ جی شکیل پتر، سٹیج تے آیا۔ اور عمیر ملہی واسطے، شمریز واسطے تے ابوبکر گھمن واسطے اچیچا طور تے رانا سپورٹس اڈا ظفر چوک، رانے منیب اللہ ولوں، بھرا ولوں کٹ نال مان سمان اے۔ اک واری تاڑیاں ٹکا کے مارو ذرا کو۔ آ یار، ڈنڈے پٹ پٹ لئی جاندے بندے واسطے۔ او تہاڈی مہربانی پاکستانیو، خیال کرو ماڑا جیہا۔ ایہناں نوں جندرے مارو ڈنڈیاں نوں وی۔ جندرے لاؤ ڈنڈیاں نوں وی۔ تاڑیاں مارو یار، رانا سپورٹس، اڈا ظفر چوک۔ رانا منیب اللہ میرا بائی، رانا منیب اللہ ولوں اچیچا طور تے کہندے کٹ اے، عمیر ملہی واسطے محبت اے، ایہہ مان اے، سیوا اے، لاڈ اے، پیار اے۔ اک واری بھرپور طور تے تاڑیاں مارو۔ ایہہ دوسری کٹ نال مان سمان ہو رہیا ملہی دا۔ ہیلو، ٹھیک اے۔ اوس توں بعد پھڑ لو ایہنوں، ہن میں کی کرنا ایہنوں۔ اک واری تاڑیاں مارو شمریز واسطے وی، کٹ بڑی پیاری اے ماشاءاللہ۔ اوفو، بلو کلر۔ اک واری تاڑیاں مارو، رانا سپورٹس، اڈا ظفر چوک، رانا منیب اللہ میرا بائی۔ ایہہ مطلب ایہہ نشہ پومی۔ تاڑیاں مارو اک واری ٹکا کے یار۔ شمریز واسطے وی کٹ نال مان سمان اے۔ ایہہ رانا منیب اللہ میرا بائی، رانا سپورٹس، اڈا ظفر چوک۔ تاڑیاں اک واری ٹکا کے مارو یار۔ بکر کتھے آ؟ بکر گھمن کتھے آ؟ لو جی، تاڑیاں مارو یار بکر واسطے وی اک واری۔ یار ایہدے واسطے مارو تاڑیاں اک واری بھرا واسطے۔ ایہنے بہت ودھیا میلہ کرایا پنڈ اپنے۔ ابوبکر گھمن بھرا میرا، اچیچا طور تے رانے منیب اللہ ولوں کٹ نال مان سمان اے، رانا سپورٹس، اڈا ظفر چوک۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ میچ دی کی صورتحال آ؟ میچ ہونا کہ نہیں استاد جی؟ جناب رانا صدام آزاد امیدوار کونسلر، بہت مہربانی۔ اسد گل بھرا جی، اور نال نال جناب سبحانی تتلا آف بحرین، اور نال نال میرا بائی رانا صدام جی، تاں چوہدری انور رشید امبا جٹ، چوہدری اسد گل جی، بہت مہربانی۔ انشاءاللہ 20 جون نوں ہوئے گی فیر ملاقات ایسے دھرتی اتے۔ 20 جون نوں کبڈی کپ ہوئے گا تگڑا، آل اوپن، چار منے پرمنے ٹاپ دے کبڈی کلب۔ مہران گل میموریل کبڈی ٹورنامنٹ دی ہوئے گی ایسے دھرتی تے گل بات۔ اسد گل بھرا پورا جوڑ کے موڈھے نال موڈھا سب بھراواں نوں نال لے کے تگڑا کبڈی کپ کرا رہیا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم. لو جی، اج دے کبڈی کپ دے جیہڑے بیسٹ ریڈر نیں، سب توں جیہڑا پہلا منڈا بیسٹ اے جی، رانا چاند، اک واری تاڑیاں مارو، راجپوت آئے گا سٹیج تے انعام واسطے۔ اوس توں بعد آئے گا جی رانا عطا۔ تاڑیاں اک واری مار دیو ٹکا کے پنجابیو۔ جناب حبیب باجوہ ایڈووکیٹ اور عاطف تتلا ایڈووکیٹ دین گے خود انعام اپنے دستے مبارک نال۔ اک واری تاڑیاں ٹکا کے مارو یار۔ ایہہ خود مہمان اپنے ہتھاں نال انعام دے رہے نیں۔ رانا چاند بیسٹ ریڈر اج دے کبڈی کپ دا۔ اج نہیں بیسٹ ہویا، ہر تھائیں منڈا بیسٹ ہوندا۔ ایہہ رانا چاند بھرا ساڈا۔ اس توں بعد آئے گا رانا اتا۔ رانا اتا استاد فاری گجر دے دوویں ایہہ شیر شاگرد نیں۔ ایس ٹائم پاکستان دے سٹار کبڈی کھڈاری نیں رانا اتا، اج دے میچ the best raider. بہت مہربانی سر، بہت شکریہ۔ عاطف تتلا ایڈووکیٹ جی، نال نال جی ساڈے حبیب باجوہ ایڈووکیٹ صاحب، بہت مہربانی۔ ایہہ جوڑی بیسٹ ہو گئی ماشاءاللہ، پروردگار کرم کرے خاص۔ اس توں بعد آئے گا ساڈے کول جی لالا قدیر کمبوہ۔ اور آئے گا جی قدیر مہر آئے گا، اس توں بعد قدیر مہر۔ اور قدیر کمبوہ کتھے اے؟ لالا قدیر کمبوہ۔ تاڑیاں اک واری مارو یار لالے قدیر کمبوہ واسطے وی اک واری۔ لالا کتھے اے قدیر؟ اوہنوں آ تے لین دے اک منٹ یار۔ استاد سلیم سمی دا شیر امیر حمزہ وی آئے گا سٹیج تے۔ تاڑیاں اک واری ٹکا کے مارو لالے قدیر کمبوہ واسطے وی یار۔ تاڑیاں مارو یار، بہت تگڑیاں ریڈاں پائیاں اس منڈے نے یار، قدیر کمبوہ۔ لو جی، اس توں بعد آئے گا عتیق مہر۔ اک واری عتیق مہر واسطے وی تاڑی مارو ٹکا کے۔ عتیق مہر آ جا۔ ایدھر استاد سلیم سمی دا ایہہ صاحبزادہ امیر حمزہ، ایہدے واسطے وی چیچا طور تے ٹرافی اے، ایہہ مان سمان اے۔ بہت مہربانی سر، بہت شکریہ۔ شمریز وی آئے گا، عدنان بھرا وی آئے گا تے عتیق مہر وی آئے گا۔ تنے بھرا سٹیج تے آؤ انعام واسطے۔ عتیق مہر آ جا ببر شیرا۔ اور بیسٹ جاپھی عمیر ملی، علی جٹ تے حماد جٹ، تنے بھرا ہون گے۔ اک واری تاڑی مارو یار شمریز واسطے جناب وی۔ ٹرافی وصول کر رہیا جناب شمریز رندھاوا، ببر شیر۔ عتیق مہر کتھے اے؟ عدنان آ ببر شیرا۔ لو جی، البرکت سلیم کبڈی کلب 207 دا ایہہ بیسٹ کبڈی کھڈاری، چیچا طور تے ٹرافی اے، ایہہ مان اے سیوا۔ ایدھر آ حماد جٹ بیسٹ جاپھی، اک واری تاڑی مارو حماد جٹ واسطے وی یار ٹکا کے۔ اج دے میچ the best جاپھی حماد جٹ۔ دین گے انعام جناب ساڈے مہمان معظم عاطف تتلا ایڈووکیٹ جی، اور نال نال ساڈے مہمان معظم، مہمان خصوصی جناب نبیل باجوہ ایڈووکیٹ۔ عمیر ببر شیر، تاڑیاں مارو اک واری ملی واسطے ٹکا کے تاڑیاں۔ ارے ورھیاں بعد آ صدقے ببر شیرا۔ عمیر ملی فیر بیسٹ ہو گیا، پروردگار کرم کرے۔ چاچے دلاور ملی دا پت، اج دے میچ the best جاپھی۔ علی جٹ آئے گا اس توں بعد جی، علی جٹ۔ تاڑیاں مارو علی جٹ واسطے وی یار۔ تاڑیاں اک واری مارو۔ بہت تگڑا ماشاءاللہ منڈا، پروردگار کرم کرے۔ چڑھدی کلا دا سٹار ایس ٹائم علی جٹ، بھاولی دا ویرا، دھرتی چیچہ وطنی دی۔ اور چھوٹی ٹیم دا فیر آئے گا جی عدنان ببر شیر۔ انعام واسطے آئے گا جی چھوٹی ٹیم دا عدنان آئے گا۔ عدنان بھج گیا یار۔ تاڑیاں مارو یار، البرکت سلیم کبڈی کلب چک نمبر 207۔ پہلا انعام، پہلی ٹرافی عدنان ببر شیر واسطے۔ عمیر مسیح ببر شیرا ٹرافی وصول کر آن گے، عمیر مسیح ببر شیرا ٹرافی وصول کر آن گے۔ تاڑیاں مارو عمیر واسطے وی یار ٹکا کے۔ مار دیو تاڑیاں یار ٹکا کے اک دفعہ۔ لو جی، لو جی، کہ جتن جتن ہر کوئی کھیڈے، توں ہارن کھیڈ فقیرا۔ جتن دا مل کوڈی پیندا، ہارن دا مل ہیرا۔ سیکنڈ ٹرافی لین واسطے کپتان آئے گا استاد عمران بھولا گجر تے نال آئے گا رانا منیب اللہ۔ اک واری ٹکا کے تاڑی مار دیو دوجے نمبر واسطے۔ جناب شکریہ میاں اکرام صاحب، میاں حافظ قاسم صاحب اور رانا منیب اللہ صاحب طاہر گجر جناب اس کلب دے پروموٹر نیں۔ اس کلب دے پروموٹر جناب میاں اکرام صاحب اور میاں حافظ قاسم صاحب اور رانا منیب اللہ صاحب طاہر گجر صاحب اس کلب دے پروموٹر نیں۔ آؤ صدقے، تاڑیاں نہیں بندیاں؟ مارو دوجے نمبر واسطے تاڑیاں ٹکا کے۔ آؤ صدقے۔ اک واری مارو تاڑیاں پوری ٹیم واسطے۔ رانا مجاہد کبڈی کلب 203، استاد عمران بھولا گجر، رانا منیب اللہ، میاں اکرام صاحب، میاں حافظ قاسم صاحب اور رانا منیب اللہ، رانا سپورٹس اڈا ظفر چوک، چوہدری طاہر گجر، رانا مجاہد کبڈی کلب 203۔ مار دیو تاڑیاں 203 دیاں ٹکا کے، دوجا انعام۔ آؤ صدقے، آؤ صدقے استادا۔ لو جی، پہلے نمبر دی ٹرافی کہ نمبر 1 توں اگے نئیں کوئی نمبر، جے کوئی ہوندا تے پیش ضرور کردا۔ پہلے نمبر دی ٹرافی البرکت سلیم کبڈی کلب دے بگ پروموٹر شاتی جٹ شاتا گجر اور استاد سلیم سیمی جٹ، برانڈڈ کبڈی کھڈاری، اپنے سمیں دا سابقہ لیجنڈ کبڈی کھڈاری، ٹرافی وصول کرن گے پہلے نمبر دی۔ اک واری ٹکا کے پہلے نمبر واسطے تاڑیاں۔ ہاں جی، امیر حمزہ وی نال آئے گا۔ امیر حمزہ جی، امیر حمزہ، آ صدقے۔ امیر حمزہ، امیر حمزہ، آؤ صدقے۔ امیر حمزہ وی نال ٹرافی نوں ہتھ پائے گا۔ یار، اک واری پہلے نمبر واسطے تاڑیاں مارو۔ استاد سیمی جی، کہ اسمان دے اتے لکھاں تارے، اکو ای ہوندا چن، جنے منہ اونیاں گلاں، پر اک گل وا ڈن۔ البرکت سلیم کبڈی کلب 207، کل وی نمبر 1 سی تے اج وی نمبر 1 جی۔ امیر حمزہ جٹ، جناب ساڈا بھتیج، جناب ایہدا شکریہ۔ امیر حمزہ جٹ جناب ساڈا بھتیج، شاتی جٹ جی، بہت زیادہ شکریہ جناب۔ اور امیر ملی بھرا، تیرا وی شکریہ، استاد سیمی جی، تہاڈا وی شکریہ۔ صدقے، وڈا ای کپ بائی، کمال کرتی آ۔ پہلے نمبر دی ٹرافی اور جناب اج دا چیمپئن، جیہڑی پہلے نمبر دی ٹرافی، ایہہ جناب چیمپئن بنی البرکت سلیم کبڈی کلب 207 جی۔ ہاں جی، اج دی چیمپئن ٹیم البرکت سلیم کبڈی کلب 207 اور پہلے نمبر دی ٹرافی وصول کیتی۔ بہت شکریہ جناب، پورے کلب دا شکریہ۔ البرکت سلیم کبڈی کلب 207 زندہ باد۔ اور عارف ساؤنڈ سسٹم، سپورٹس نواں لاہور، فور you news, بہت۔